خدا، ایداں دا کم بنیا جی۔ وسیم صاحب، تسیں وی دسو، 5000 تہاڈا تے سبسکرائبر وی ہو گیا، تسیں تے وکھرے چاء چڑھے نیں تہانوں۔ طاہر صاحب، تسیں دسیو، پرلے بھائی تسیں اوکے ہو گیا؟ ہاں جی، تسیں تنے ای اوکے ہو؟ یار، کیا بات اے۔ میاں وسیم، غلام اللہ سنگھیڑا صاحب، تسیں افضال صاحب نوں نمبر دے کے، thank you یار، تہاڈا شکریہ۔ کھالہ بدل ایتھوں نال دے پنڈوں، جی آیاں نوں۔ اج تے نہیں لکھ دتا گوئنگ ٹو چکوال؟ اچھا یار، مہربانی آ تہاڈی، آہ کرسیاں خالی ہوئیاں تے ای میچ شروع کراؤنا۔ اسیں ٹرالیاں لائیاں، باہر جگہ ہیگی آ، کاہنوں پریشان کردے او جے کرا لئی کبڈی تے؟ کملیو بندیو، ماڑا جیہا کوآپریٹ کرنا چاہیدا، ظلم نہ کرو۔ آہ بچیاں نے کرسیاں مل لئیاں آ کے، اسیں جے کسے وجہ توں لائیاں کرسیاں یار؟ مہربانی کرو، باہر چل جاؤ۔ بھائی جی، مہربانی آ، ہیلمٹ رکھو باہر، ہور نہیں کچھ تے۔ ایہہ وی نیکی کر لو ساڈے نال، اللہ تیرا بھلا کرے۔ منیا تسیں کبڈی ویکھن آ گئے او، ساڈے سر احسان آ تہاڈا، اللہ تہانوں سلامت رکھے۔ مہربانی بھاجی، ایہہ کرسیاں بچیاں کول او کھلا لو، کوئی سیانا بندہ تے بہہ جائے تے نیانیاں کرسیاں مل چھڈیاں، سانوں کاہدی سزا دین لگے، نہ کرائیے کبڈی۔ اللہ والیو، کوئی بندے سیانے جو پراں مونہہ کر لیندے آ۔ اٹھو میرے بھائی، شاباش۔ او چل جا میرا بچیا، جا چل جا، جا چل جا، جا چل جا باہر، سانوں سزا نہ دے۔ بھائی، ایہہ کرسیاں خالی کر دیو، مہربانی۔ اٹھو پت اوئے۔ اچھا جی، جیہڑا جیہڑا بندہ جیہدے نال اے، اوہ اندر ای رہوے۔ فیر ٹھیک اے، کیونکہ ہیلو جی، لو جی، جونیئر ٹیماں جیہڑیاں چھوٹیاں ٹیماں، مہربانی کر کے آ جاؤ جی۔ چھوٹیاں ٹیماں جلدی پہنچو۔ آ تہاڈیاں خیراں، کشتی والے پہلوان آ رہے نیں۔ أعوذ بالله من الشيطان الرجيم۔ بسم الله الرحمن الرحيم۔ قل هو الله أحد، الله الصمد، لم يلد ولم يولد، ولم يكن له كفوا أحد۔ صدق الله العظيم۔ کرو منظوریاں آقا، کدی روضے تے آواں میں، چماں روضے دی جالی نوں، کدی اکھیاں تے لاواں میں۔ تیرے روضے تے آواں میں، ایہو ہے آرزو میری۔ تیری چوکھٹ تے سر ہووے، کرے پرواز روح میری۔ تیرے قدماں چ سر رکھ کے نہ زندگی بھر اٹھاواں میں، چماں روضے دی جالی نوں، کدی اکھیاں تے لاواں میں۔ میری انتہائی نگاہ یہی ہے کہ تیرے نام سے ابتدا کر رہا ہوں۔ بسم الله الرحمن الرحيم۔ الحمد لله رب العالمين، الرحمن الرحيم، مالك يوم الدين، إياك نعبد وإياك نستعين، اهدنا الصراط المستقيم، صراط الذين أنعمت عليهم، غير المغضوب عليهم ولا الضالين، آمين۔ بسم الله الرحمن الرحيم۔ قل اللهم مالك الملك تؤتي الملك من تشاء وتنزع الملك ممن تشاء وتعز من تشاء وتذل من تشاء بيدك الخير إنك على كل شيء قدير. بسم الله الرحمن الرحيم. إنما يريد الله ليذهب عنكم الرجس أهل البيت ويطهركم تطهيرا. بسم الله الرحمن الرحيم. تبارك الذي بيده الملك وهو على كل شيء قدير. الذي خلق الموت والحياة ليبلوكم أيكم أحسن عملا. بسم الله الرحمن الرحيم. إنا أعطيناك الكوثر، فصل لربك وانحر، إن شانئك هو الأبتر. إن الله وملائكته يصلون على النبي، يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل وسلم على محمد كما هو أهله. اللهم صل على محمد النبي الأمي وعلى آله وسلم تسليما كثيرا كثيرا. اللهم صل على محمد في أول كلامنا. اللهم صل على محمد في أوسط كلامنا. اللهم صل على محمد في آخر كلامنا. اول حمد ثنا الٰہی، جو مالک ہر ہر دا، اس دا نام چتارن والا کسے میدان نہیں ہردا۔ بے بسم اللہ اسم اللہ دا، ایہہ وی کہنا بھارا ہوو، نال شفاعت سرور عالم، چھٹسی عالم سارا ہوو۔ حدوں بے حد درود نبی تے، جس دا ایڑ پسارا ہوو۔ میں قربان تناں دی باہو، جنہاں ملیا نبی سہارا ہوو، جنہاں ملیا نبی سہارا ہوو۔ جیندے ادب توں اکھیاں بند ہو ونجن، جیندے ذکر دا عین اصول اے۔ کائنات دی ملکہ فاطمہ زہرا، جیندا عرش تائیں نام مقبول اے۔ تعظیم جیندے لئی اٹھنا میثم، رہیا سرور دا معمول اے۔ اس ہستی دی کے شان دساں، جیندا لقب ہی پاک بتول اے، جیندا لقب ہی پاک بتول اے۔ جی بڑی مہربانی، بہت شکریہ۔ تمام تعریفاں اس پاک پروردگار رب العالمین دی ذات مبارک واسطے، جو سارے جہاناں دا مالک، خالق اور رازق ہے۔ درود و سلام سید کائنات، فخر موجودات، احمد مجتبیٰ، نبی آخر الزماں، جناب محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات مبارکہ تے۔ اج دا ایہہ خوبصورت کبڈی کپ، صفدر پھاٹک میموریل کبڈی کپ، 8 چک پنج گرائیں، فیصل آباد دی دھرتی توں اج پوری دنیا دے وکھ وکھ دیساں تے وکھایا جان والا ایہہ کبڈی دا کپ، اسیں آؤن والے تمام دوستاں نوں اور ساڈے میڈیا دے جنے وی چینل نیں، اوہناں نال تمام جڑن والے لوکاں نوں اج اس خوبصورت کبڈی تے، خوبصورت کبڈی کپ تے سب نوں جی آیاں نوں، ویلکم جناب، مہربانی، شکریہ۔ سپیشلی thank you ادا کرنے آں مزمل سعید باجوہ صاحب، بڑی محبت جناب، اور اوہناں دے نال نال جناب ساڈے عمران والا صاحب، بڑی مہربانی، بہت شکریہ۔ جناب ملک صفدر شاد، ساڈے انٹرنیشنل کبڈی کمنٹیٹر، اوہناں دا تہہ دل توں شکریہ۔ لو جی، ٹیم آئی، تاڑی مار دیو، اک واری تاڑی مار دیو۔ جونیئر کبڈی پلیئر پہنچ چکے نیں، تاڑی مارو جی۔ بڑی مہربانی، بہت شکریہ بھائی، پچھے ہٹ جاؤ سارے۔ Thank you, مہربانی، شکریہ۔ کیا بات ہے، اج دا ایہہ خوبصورت کبڈی دا میلہ، کبڈی کپ، جیہڑا اس دھرتی توں پوری دنیا دے وکھ وکھ دیساں چ وکھایا جائے گا۔ اور ساڈے میڈیا دے دوست جیہڑے بھرپور ایکٹیو نیں، شکریہ، مہربانی، thank you, جنہاں نے بڑی محبت کیتی، بڑا پیار کیتا اور اج دا ایہہ خوبصورت، شہباز صاحب، thank you جی۔ اچھا جی، جیہڑے چیف ریفری، ہیڈ ریفری ہون گے، جناب فریاد علی جٹ صاحب، پاکستان ایئر فورس، جناب دا شکریہ، بڑی مہربانی۔ انشاءاللہ تعالیٰ اج اوہناں دیاں خدمات وی اسیں حاصل کیتیاں نیں، اوہناں دا وی شکریہ۔ لو جی، سانجھا پنجاب کبڈی کلب، اپنی کٹ وصول کرو جی۔ سانجھا پنجاب کبڈی کلب جی، سانجھا پنجاب، ساڈے کنگ آف کیلگری جناب چوہدری عرفان اکرم وڑائچ صاحب، اوہناں دی ٹیم جیہڑی، اوہناں دا کلب، حاجی خورشید عالم سندھو صاحب دا کلب، سانجھا پنجاب کبڈی کلب اگے ملتمس آں کہ مہربانی کرو کہ اپنی کٹ وصول کرو۔ بڑیاں محبتاں جناب، بڑی مہربانی، بہت شکریہ، thank you. اس عمر نجات نے پائے سہرے، جیہڑی سچیاں دانیاں نال گزری۔ او زندگی سدا عذاب اندر، جو بخیلاں کدانیاں نال گزری۔ بڑا چج کچج دا فرق ہوندا اے، جیویں فرق اے چھانی چھج اندر۔ ووہٹی او نہیں قسم قبول کردا، جیہدی گندے یارانیاں نال گزری۔ دولت مندو، خدا دا واسطہ جے، رب دتا تے رب دے راہ ورتو۔ بھلا کی قارون دے نال ہویا، کی اوہدے خزانیاں نال گزری۔ آب وچ تے تاب سی وانگ شیشے، آخر ماس ای ہانڈی دے کم آیا۔ پیراں ہیٹھ پئے رلھ تباہ ہوندے، کی مچھی دے چانیاں نال گزری۔ دو گھڑیاں وچ بزم دے موج ویکھیں، لوکی سدھراں دے پھل واردے رہے۔ بعد شادی دے دولہے وی پچھیا نہیں، کی سہریاں گانیاں نال گزری۔ مر گیا جد سائیں سردار یارو، کتبہ لکھ اعلانہ مزار اتے۔ ایہنوں اپنے ماردے رہے دھکے، ایہدی خوب بیگانیاں نال گزری، ایہدی خوب بیگانیاں نال گزری۔ کہ دھوبی کول نہ جائیں تے کریں شکوہ، جامہ نہیں امید دا صاف ہویا۔ او کیہڑے رب نوں لبھنا دس تے سہی، او جیہدے بندیاں دے پھرے خلاف ہویا۔ سونا حسن دا کدے نہ بنے زیور، مہربان نہیں جدوں صراف ہویا۔ ویری بندیاں دا جو سردار سائیاں، جرم اس دا کدے نہیں معاف ہویا، جرم اس دا کدے نہیں معاف ہویا۔ بڑی مہربانی، بہت شکریہ۔ سانجھا پنجاب کبڈی کلب اپنی کٹ وصول کرو جی۔ لو جی، چھوٹے کلب آ گئے نیں، اک ہے جی۔ دوجے کلب اگے ریکویسٹ کہ اوہ وی آ جاؤ، آ جاؤ، آ جاؤ، آ جاؤ۔ چوہدری عمران والا صاحب زندہ باد جناب سر، بڑی مہربانی، بہت شکریہ، تسی اس بہت وڈے ایونٹ نوں ترتیب دتا۔ مزمل سعید باجوہ صاحب اور صفدر شاد جی، بڑیاں محبتاں۔ چوہدری عرفان اکرم وڑائچ صاحب، ساڈے کنگ آف کیلگری، اوہناں دا بہت زیادہ شکریہ وڑائچ صاحب۔ جیویں ٹکراں، چوہدری عرفان اکرم وڑائچ صاحب، کہ جیویں ٹکراں صرف نمائش دیاں کسے طور نماز نہیں بنیاں، انجے کئی دیاں ٹائم ٹپاؤ سنگتاں مہمان نواز نہیں بنیاں۔ وڑائچ صاحب، چن چڑھے ہوئے بالکل چھپدے نہیں، کدے خبراں راز نہیں بنیاں۔ او چوکھا اڈن وی ڈار بلندیاں تے، کدے چڑیاں باز نہیں بنیاں۔ مہربانی، شکریہ۔ ساڈا شاہین، ساڈا ببر شیر جناب چوہدری عرفان اکرم وڑائچ صاحب، بڑی محبت جناب، مہربانی۔ عدنان رانا صاحب، ٹھیک ہے جی، بڑی مہربانی، بہت شکریہ۔ میں، اچھا جی، آہ جونیئر ٹیم جیہڑی چھوٹی، اوہ وی آ جاؤ بھائی، چھوٹی ٹیم نوں اندر آؤن دیو، مہربانی کر کے آ جاؤ۔ جی ٹیم آ گئی۔ اذان ہو رہی؟ لو جی، اذان ہو رہی، میں چپ جے۔ اج دا پہلا مقابلہ چند لمحات توں بعد شروع ہون جا رہیا کھیڈ میدان دے اندر۔ پنجابیاں دی محبوب کھیل کبڈی کہ چڑھدی جوانی اسیں کھیڈیاں کبڈیاں، وانگ پہاڑاں ویکھ لو ہو گئیاں نیں ہڈیاں، رج کھادا نالے سانبھیاں نیں جاناں، میرے مولا سانوں دتیاں نیں شاناں۔ اور میرے کمنٹری پینل وچ حافظ امرت صاحب، محبتاں دا شکریہ، اوہناں دے نال بھائی جمی صاحب، ویل ڈن، زندہ باد۔ اور پوری میڈیا دا کراں گے شکریہ ادا، جیہڑے اج لائیو کاسٹ کر کے آئی جو خوبصورت پل۔ اور میرا آفیشل پینل وی میرے کھیڈ میدان دے اندر جناب پروفیسر شناور صاحب، صادق فرید صاحب، مطلوب بٹ صاحب اور اوہناں دے نال نال جناب نیاز کموکا صاحب اور شیخ صاحب، استاد کھالا بندل اور محبتاں دا شکریہ۔ اور جناب استاد فریاد صاحب، ہیڈ کوچ پاکستان قومی کبڈی ٹیم، محبتاں دا شکریہ۔ ہن جا رہیا کھیڈ میدان دے اندر پنجابیاں دی محبوب کھیل کبڈی، صفدر فاٹک میموریل کبڈی کپ۔ اج دا ودھیا پہلا مقابلہ انشاءاللہ چند لمحات توں بعد کھیڈیا جانا کھیڈ میدان دے اندر۔ چاراں منیاں پرمنیاں اکیڈمیاں دے وچکار دو سپر سیمی فائنل اور اک فائنل۔ لو ٹیم آ گئی اے یونیئر، اک واری تاڑی مارو۔ کیا ویکھ تے سہی پت پنجاب دے، جیویں سجرے پھل گلاب دے، ایویں پھرن وچ میدان دے جیویں ہاتھی پھرن نواب دے۔ اج دا پہلا یونیئر مقابلہ ایس سمیں کھیڈ میدان دے اندر دوناں ٹیماں دے وچکار ہون جا رہیا۔ جیہڑا میرا ویر کبڈی نال پیار کردا، اک واری تاڑی مارے انتظامیہ واسطے اور ٹیماں واسطے۔ سو ودھیا مقابلے دی شروعات کھیڈ میدان دے اندر ہون جا رہی آ۔ دوناں اکیڈمیاں دے وچکار سرے دی ٹکر، سرے دا مقابلہ۔ صفدر فاٹک میموریل کبڈی کپ دا پہلا یونیئر میچ۔ ہیلو۔ اعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ہیلو۔ کہ تیری ہن پناہ خدایا، ہور نہیں کجھ وی سجھدا۔ جس دیوے نوں توں آپے بالیں، کد کسے توں بجھدا۔ تے گونگیاں وانگن تھوتھیاں گلاں کوئی سمجھ نہ پاوے۔ گرہ زبان دی کھول دے ربا، گل سمجھاؤنی آوے۔ گرہ زبان دی کھول دے ربا، گل سمجھاؤنی آوے۔ تے وحدہ لا شریک رب میرا، پردہ پوش ننگ دڑنگیاں دا، وچ پتھر دے کیڑے نوں پالدا اے، ٹورا ٹوردا للیاں لنگیاں دا۔ تے چنگیاں نال تے ہر کوئی لائی پھردا، نہیں ساتھی کوئی جگ تے مندیاں دا۔ بھلا ساں فقیراں دی کیویں نبھدی، جے رب ہوندا صرف چنگیاں دا، جے رب ہوندا صرف چنگیاں دا۔ غیباں والیا تے ربا پاپڑ دے، تینوں تیری ستاری دا واسطہ ای، معاف کر دے توں ساڈیاں غلطیاں نوں، تینوں شان غفاری دا واسطہ ای، تے نال بدل دے توں ساڈیاں تقدیراں نوں، تینوں شان رحیمی دا واسطہ ای۔ روز حشر دے ساڈی وی شرم رکھ لئیں، تینوں یار دی یاری دا واسطہ ای، تینوں یار دی یاری دا واسطہ ای۔ کہ ربا سوہنیا سچ سردار کر دے، کرم قوم تے فیر اک وار کر دے، تے بھاگ لا دے بنجراں کلراں نوں، میرے دیس نوں باغ بہار کر دے۔ تیرے حکم تے ٹرے جہان سارا، ہر چھولی نوں بہار کر دے، ہر چھولی نوں بہار کر دے۔ سجے ہتھ سوہرا ماں کھیڈ کبڈی دا وڈا کھیڈ میلہ اے۔ ایس ٹائم اٹھ چک پنج گرہیاں دی بھاگاں شرماں لجاں آلی دھرتی۔ کبڈی شروع کراؤ جی۔ ایہہ سینئر ٹیماں کٹاں کرو۔ اج دا جیہڑا کبڈی دا کپ ہو رہیا، کبڈی دی سیوا ہو رہی آ، ایہہ بہت بڑا مل رب سوہنا جنتاں دے وچ کر دیوے۔ صفدر فاٹک، ایہہ کبڈی دا بہت بڑا مل ہے، جیہدی یاد دے وچ اج پریتاں سانجھیاں کیتیاں گئیاں اس دھرتی دے اُتے۔ جناب چوہدری مزمل سعید باجوہ صاحب، عمران والا صاحب، جنہاں دیاں محبتاں، الملک صفدر شاد انٹرنیشنل، Akram Waraich, king of Calgary, Canada, اور اوہناں دے نال جناب چوہدری جاوید گجر صاحب، شیرا براڑ صاحب، منٹو نمبردار، جنہاں دیاں محبتاں اور حاجی آصف فرانسیس۔ سو ودھیا مقابلہ میرے ویرے شروع ہون جا رہیا کھیڈ میدان دے اندر پنجابیاں دی صفدر فاٹک میموریل کبڈی کپ دا شروع ہون جا رہیا دوناں کبڈی کلباں دے وچکار، اور وڈیاں اکیڈمیاں وی کٹاں کرو۔ ہاں جی، وسل مار دو جی ریفری صاحب، کہ دولت چل گئی کجھ نہیں ہوندا بھئی، من سمجھا لو گے، صحت چل گئی دسو کتھوں نوٹ کما لو گے۔ ڈنڈ بیٹھکاں مار، تیری کی مجبوری اے، باقی کم بعد چ، پہلے صحت ضروری اے بھئی، پہلے صحت ضروری ہونی چاہیدی اے، تاں جا کے بندہ بگانے پنڈ پنڈدا ہوئے، کہ بگانے پنڈ پنڈ نہ ہوئے۔ دل چاہیدا ببر شیر جیہا بھئی، جدگراواں دے پل جیڈا دل چاہیدا اے، جدگراواں دے پل جیڈا دل، تاں جا کے بندہ بگانے پنڈ پنڈ۔ سراں کبڈی دا وڈا کھیڈ میلہ کہ ویکھاں گے اج دا کپ کیہڑا چمدا اے، بھئی کیہڑا ودھیا اک نمبر تے آؤندا، کیہڑا دوجے نمبر تے آؤندا، لگ جائے گا پتہ۔ ویکھاں گے کہ اج پین گیاں کبڈیاں چڑھ چڑھ کے، ویکھے گا زمانہ سارا کھڑ کھڑ کے، تے سانھاں وچوں سانھاں دے اج بھیڑ ہونے آ، بھئی شیراں نے پہاڑاں نال متھے لاؤنے آ۔ تے ددھ مکھناں دی بھری جوانی، چنگ چنگ کے مجھاں بوریاں، آ گئی ڈولیاں پٹاں دے وچ جان مترو۔ ویکھاں گے کیہڑا اج جتو گا۔ کبڈی دا میدان مترو، بھئی کبڈی دا میدان لگیا ہویا اے، بھئی ویکھاں گے کیہڑا اج کپ چمدا۔ کہ چڑھدل دیکھ پنجاب دے گبھروآں دی، رت جوش توں لشکاں پئی ماردی اے۔ عاطف ٹہکدے نیں فل میدان اندر، رت جوبن تے ٹھاٹھاں وی ماردی اے، رت جوبن تے پورے بہار دی اے۔ ہاں جی، وسل مارو ریفری صاحب، وسل مارو۔ ہاں جی بھاجی، آپاں شروع کرا دئیے۔ سو ودھیا پہلا مقابلہ میرے ویرو صفدر فاٹک میموریل کبڈی کپ دا شروع ہون جا رہیا کھیڈ میدان دے اندر۔ جے گان والے دی ہک وچ زور ہے نہیں تے کلے ساز وجان دا کی فائدہ؟ جس روگی نے نہیں پرہیز کرنا، اوہدا علاج کران دا کی فائدہ؟ جیہنے قرضہ لے کے موڑنا ای نہیں، اوہدا بیاج ودھان دا کی فائدہ؟ جیہڑے چراغ گھراں نوں پھوک دیون، ایسے چراغ جگان دا کی فائدہ؟ جے مکی دی روٹی نہیں بنا سکدی تے کلا ساگ بنان دا کی فائدہ؟ جے ریڈاں تے جپھے نہیں لانے، فیر پڑ وچ کپڑے لا کے آن دا کی فائدہ؟ ایہہ ریزرو پلیئر باہر رہن۔ سو میچ دی شروعات ہون جا رہی اے، اک واری تاڑی مار دیو۔ لو صفدر فاٹک میموریل کبڈی کپ دی۔ ہاں جی بھئی، پہلی کبڈی بالکل سٹارٹ ہون لگی اے، ذرا مارو کھل کے تاڑی۔ تیز ہڈے چھڈ کے بجلی دے باغ نکلے، صدقے جاواں میں تیری رفتار اتے، جاپھیاں تے انج جھپٹ مارے، جیویں ماردا ای شیر شکار اتے، وی شیر جیویں چمبڑدا اے۔ ویکھاں گے کہ گل کیویں ٹکانے لگدی اے۔ ایدھر مندا ہو گیا وی گتھے متھے جیہے، وارڈ نمبر کہندے فیر ریڈر ہک دی زور دے پوائنٹ the کر گیا وادھا۔ چل وی سوہنیا، پا کبڈی۔ او فیر پائے گا کبڈی کھیڈ میدان دے اندر، ٹیک دھرتی ماں نوں متھا تے نہیں دیس کوئی پنجاب جیہا، نہیں ہور کتے جٹ دی یاری، نہیں کھیڈ کوئی کوڈی جیہا، میں پھر لئی دنیا ساری۔ پئی ہوئی ریڈ دے اتے چار جاپھی، دھرتی توں اڈدیاں ہوئیاں دھوڑاں۔ او کیتا ٹچ، ہوا دے گھوڑے سوار۔ پوائنٹ اپنی دھرتی دے کھاتے جوڑیا۔ اک انک دا ہور کیتا وادھا۔ ایدھروں فیر پائے گا کبڈی گبھرو کھیڈ میدان دے اندر۔ ایس سمیں تیار بر تیار، چار جاپھی موہرے، اک توں اک ہے ودھ زہریلا۔ ایس سمیں چونہہ جاپھیاں دے اتے کیتا حملہ، جیویں شیر اپنے شکار تے حملہ کردا۔ دیکھدے آں سجی کنی والا یا کھبی کنی والا۔ او ایس سمیں گبھرو کردا ٹرائی، گھٹ پھڑ کے پایا ہے جوڑ، لگدے ہوئے زور، ہندے دور ہون والی گل کہ سماں بیتدا جاندا، زندگی گوتے کھاندی آ۔ اڑ گیا ٹوچن، ہن دھڑکن ودھدی جاندی آ۔ آ تاڑی مارو جاپھی واسطے، پوائنٹ اپنی دھرتی دے کھاتے جوڑدا ہویا۔ ہاں جی بھائی، پوائنٹ اپنے کھاتے چ اک ہور تک وادھا کردا ہویا اے۔ چل وی سوہنیا، پا کھا کبڈی۔ ایدھروں کہ پتلا پتنگ بدن مڑے دا، ربڑ وانگ لچکیلا اے۔ پیلاں پاؤندا ٹوراں ٹردا، ہاں جیویں ہوندا نال نشیلا اے۔ او ایتھے لا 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 ہونی اے، وی اڈدی ہوئی دھول۔ ویکھاں گے کہ کیویں پٹاکے دیندے۔ 2 نمبر دا منڈا ٹرائی کر گیا، کر گیا، کر گیا۔ او بلے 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 بلے۔ آئے لگدے ہوئے یار، آ وجدے ہوئے دھکے، آ وجی ہوئی قینچی، ہاں تلکدا ہویا۔ اے بلے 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 بلے۔ ہاں سواد آ گیا، ہاں سواد آ گیا منڈے دا۔ بھائی مارو تاڑی دے اک ریڈر دی۔ ہور اک پوائنٹ the ہور کیتا وادھا۔ لو سرے دا میچ میرے ویرو، ایہہ سٹارٹنگ توں ہی تتا شروع ہویا کھیڈ میدان دے اندر، صفدر فاٹک میموریل کبڈی کپ۔ اور فیر ٹچ کرن دی کردا ٹرائی، چار جاپھی موہرے، دیکھدے آں کیہڑے گبھرو نال ہوئے گی ٹکر اور کھالے بدل دی مثل دسے گی۔ ایہہ پوائنٹ ایس سمیں جاپھی دے حصے یا ریڈر دے حصے؟ اک انک ہور ریڈر اپنی ٹیم دے حصے جوڑدا ہے۔ چل وی بلال سوہنیا، پا کھا کبڈی۔ اوئے ایس سمیں منڈا بلال تاں متھا ٹیکدا ہویا دھرتی ماں نوں، ہگا بل بدھدا ہویا۔ سو وڈا دھنواد کردے آں عمران والا جی، کامران والا جی، عثمان والا جی، عدنان والا جی دا پورا وڈا دھنواد اے۔ ہاں، پورا یوگدان اے۔ ایدھر منڈا ماردا ہویا ٹچ، ہاں پیندے للکارے، ہاں جاندا اے متراں دا فٹ فٹیا، نی بہہ جا بلو چھال مار کے، ہاں نمبر دا کر گیا وادھا۔ چل وی سوہنیا، پا کھا کبڈی۔ او فیر پئی ہوئی اے کبڈی کھیڈ میدان دے اندر گبھرو دی۔ ایس سمیں چار جاپھی تیار بر تیار۔ ایہہ کیہڑا گبھرو کرائے گا بلے بلے؟ او کدے کنی توں نکل کے کیتا حملہ، جیویں شیر اپنے شکار تے حملہ کردا۔ او پھڑیا ہے لک، آ پوائنٹ کہندے اپنی ٹیم دے حصے جوڑ رہیا۔ اک انک دا ہور کیتا وادھا۔ ایدھروں فیر پائے گا کبڈی گبھرو کھیڈ میدان دے اندر۔ ایس سمیں تیار بر تیار، چار جاپھی موہرے۔ ایس کیہڑے گبھرو نال ہوئے گی ٹکر، کیہڑا کرائے گا بلے بلے؟ درشک ویر لیندے پئے چس صفدر والا میموریل کبڈی کپ دا، جیہدے چیف آرگنائزر جناب چوہدری عمران والا صاحب، مزمل سعید باجوہ صاحب، ملک صفدر شاہ صاحب، جنہاں دیاں محبتاں، اوہناں دے نال نال عمران والا، کامران والا۔ آ فیر کمال کردا گبھرو، بھریاں بغلاں جوڑ پایا، پوائنٹ اپنی ٹیم دے حصے جوڑ رہیا۔ اک انک دا ہور کیتا وادھا۔ ایدھروں فیر پائے گا کبڈی گبھرو کھیڈ میدان دے اندر۔ چار سٹاپر موہرے، سجی کنی والا یا کھبی کنی والا، کیہڑا گبھرو کرے گا ٹرائی، کیہدے نال ہوئے گی ٹکر؟ او فیر لگا ای خطرناک جاپھی۔ ایس پوائنٹ لئی آپاں تاڑی ضرور ماراں گے۔ اک انک دا ہور کیتا وادھا۔ جناب چوہدری اعجاز والا صاحب، ASI، محبتاں دا شکریہ۔ میرے کھیڈ میدان دی بن گئی زینت، جناب چوہدری شمشاد والا صاحب، محبتاں دا شکریہ۔ نال نال جناب پروفیسر انور والا صاحب، چوہدری عرفان والا صاحب اور بوٹا جمشید غفاری صاحب، سابقہ ناظم، ایہہ میرے جو چیف گیسٹ چند لمحات توں بعد بن گئے میرے کھیڈ میدان دی زینت۔ اور فیر پٹھی پائی آ، دیکھدے آں لگدے ہوئے زور، کہندے زور اپنی کہانی آپ رچدا۔ دیکھیا جائے گا ایہہ پوائنٹ کیہڑے گبھرو دے حصے۔ اک انک دا ہور کیتا وادھا۔ اور میرے چیف گیسٹ جناب چوہدری اعجاز والا صاحب، ASI، جناب چوہدری شمشاد والا صاحب، پروفیسر انور والا صاحب، جناب چوہدری عرفان والا صاحب، بوٹا جمشید غفاری سابقہ ناظم بن گئے میرے کھیڈ میدان دی زینت۔ ایدھر ہور منڈا، ہو کہندے لگدا ہویا، ہو وجدی ہوئی قینچی، ہو بلے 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 ہوندی ہوئی اے کہ وجی ہوئی قینچی، ہاں لگدے ہوئے زور۔ زور۔ او جسوالے، او ساڈے بدل دی بجھی ہوئی وسلے۔ اے نمبر جافیاں دے کھاتے، نمبر جافی دے کھاتے۔ سجیا ہے سلامہ کھیڈ کبڈی دا وڈا کھیڈ میلہ، صفدر فٹک بلورے کبڈی کپ۔ اور وڈا دھنواد کردے عمران بالا جی، کامران بالا جی، عثمان بالا جی، عدنان بالا جی دا کہ جنہاں نے وڈا اکٹھ کر چھڈیا۔ اور مزمل سعید باجوہ دا، ہاں ویرے، پورا ہتھ ہے، ہاں پورا یوگدان دتا مزمل سعید باجوہ نے۔ اور دھن دھن کرا چھڈی اج اٹھ چک پنج گرائیاں دے۔ ہاں کہندے گراؤنڈ دے وچ ایدھروں پئی منڈے دی ریڈ ہے۔ او فیر پئی ہوئی اے کبڈی کھیڈ میدان دے اندر ایس سمیں سدھو پور دی دھرتی ولوں۔ آہ سامنے چار جافی، ایس سمیں کیہدے نال ہوئے گی ٹکر؟ او ٹچ کیتا، ہوا دے گھوڑے سوار، پوائنٹ اپنی ٹیم دے حصے جوڑ رہیا۔ ایدھروں فیر ریڈ پان واسطے ودھیا گبھرو کھیڈ میدان دے اندر۔ آہ سامنے چار جافی تیار بر تیار۔ ایہہ کیہڑے گبھرو نال ہوئے گی ٹکر، کیہدے نال لئے گا، کیہنوں کرے گا ٹچ؟ او کیتا ٹچ، دھرتی چوں اپردیاں ہوئیاں دھوڑاں۔ ایس سمیں بچدیاں بچاندیاں 1 پوائنٹ the ہور کیتا وادھا۔ اور میرے چیف گیسٹ جناب چوہدری اعجاز بالا صاحب، جناب چوہدری اعجاز بالا صاحب، ایس I جناب چوہدری شمشاد بالا صاحب، پروفیسر انور بالا صاحب، چوہدری عرفان بالا صاحب، بوٹا جمشید بخاری صاحب کا ناظم، میرے کھیڈ میدان دی بن گئی زینت اور 1 انک دا ہور کیتا وادھا اپنی دھرتی واسطے۔ چل وی سوہنیا، پا کبڈی۔ اور وڈا دھنواد کردے آں جناب عرفان علی بالا جی، کامران علی بالا جی، عثمان علی بالا جی، عدنان علی بالا جی دا وی وڈا دھنواد آ کہ اج اٹھ چک پنج گرائیاں دے وچ ہن سانھاں دا بھیڑ شروع ہو گیا ہے بئی، سانھاں دا بھیڑ شروع ہو گیا ہے۔ سو وڈا وڈا یول ہن تھوڑی دیر توں بعد وی سو شروع ہوندے آ۔ سو بڑی مہربانی، محبتاں دا شکریہ جناب عرفان بالا جی، عرفان بالا جی دا بئی وڈا دھنواد کردے آں، شکریہ ادا کردے آں کہ کمنٹری باکس دے وچ سو نام پہنچایا۔ اور عمران بالا جی، سو بڑی مہربانی، محبتاں دا شکریہ۔ ایدھر فیر منڈے دی کبڈی، او کبڈی، کبڈی، کبڈی ہوئی پئی اے کہ لالا لالا ہوندی اے۔ ہاں، جدوں منڈا پڑ وچ آؤندا، چک لیا کہ دودھی، چک لے سنٹھیا یارا۔ بھائی پیر کھا لئے پکھڑے نے، بھائی پیر کھا لئے پکھڑے نے، دودھی چک لے سنٹھیا یارا۔ آؤ جی، وڈیاں ٹیماں وی ہن گراؤنڈے آ جاؤ۔ سو بڑی لو میرے اج دے چیف گیسٹ، میرے کھیڈ میدان دی زینت۔ اک واری تاڑی مارو میرے مہماناں واسطے، جناب چوہدری اعجاز بالا صاحب، اے ایس I, اوہناں دے نال نال جناب چوہدری شمشاد بالا صاحب، سی سی ڈی ویلڈا زندہ باد، جناب پروفیسر انور بالا صاحب، جناب چوہدری عرفان بالا صاحب، بوٹا جمشید غفاری صاحب، سابقہ ناظم، میرے ایڈے سوہنے پروہنے، صبح دی وگدی ٹھنڈی ہوا ورگے، ساڈی آندی جاندی ساہ ورگے، جناب چوہدری اعجاز بالا صاحب، اے ایس I Punjab پولیس، جناب چوہدری شمشاد بالا صاحب، سی سی ڈی، اوہناں دے نال نال جناب پروفیسر انور بالا صاحب، چوہدری عرفان بالا صاحب، بوٹا جمشید غفاری صاحب، سابقہ ناظم، اور ریسیو کردے ہوئے جناب ملک صفدر شاہ صاحب، اوہناں دے نال نال پیار کیتا سانجھا، محبتاں کیتیاں ساڈیاں جناب مزمل سعید باجوہ صاحب، ویلڈن زندہ باد، اوہناں دے نال جناب چوہدری عمران بالا صاحب۔ ایدھر فیر منڈا بائی کبڈی تے، ہاں کہندے منڈا فیر کبڈی دے بارے تے۔ چل وی سوہنیا، پا کھا کبڈی۔ ایدھر منڈا کبڈی، کبڈی، کبڈی کردا ہویا، ہاں ٹکر ہوئی 2 نمبر دے نال۔ ہاں بلے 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 ہوندی ہوندی، ہاں وجدا ہویا یار، ہاں وجدے ہوئے یار، ہاں ہندے دور کر چھڈے، سوئیاں دی گھڑی دیاں ٹک ٹک کردیاں، پر نمبر دا کر گیا اضافہ۔ اور ساڈے اچیچے مہماناں دا اسیں اچیچے طور تے وڈا دھنواد کردے آں، شکریہ ادا کرنے آں کہ ساڈے سدے تے ساڈی کال تے ساڈے گراؤنڈ دی زینت بنے۔ ویلکم، جی آیاں نوں، خوش آمدید۔ ایدھروں فیر کمال دا او لا جپھا، ایس سمیں پورا چس لیندے جناب چوہدری اعجاز بالا، اے ایس I جناب چوہدری شمشاد بالا، سی سی ڈی جناب پروفیسر انور بالا صاحب، چوہدری عرفان بالا صاحب، بوٹا جمشید غفاری صاحب اور حاجی آصف خان صاحب لیندے پئے چس۔ ڈاکٹر ایدھر آ جا پیا تیرے واسطے، جناب چوہدری مزمل سعید باجوہ صاحب جنہاں ولوں جان گے، ایدھر آ جا پیا، جناب چوہدری مزمل سعید باجوہ صاحب اوہناں ولوں جان گے انعام اور جناب چوہدری عمران بالا صاحب ولوں آن والے مہماناں نوں دل دیاں ڈونگھیاں تھاواں توں ویلکم۔ ایدھروں فیر پئی ہوئی کبڈی گبھرو دی کھیڈ میدان دے اندر، چار جافی، اک توں اک ہے ودھ زہریلا۔ کیہڑے گبھرو نال ہوئے گی ٹکر، کیہڑا کرائے گا بلے بلے؟ او فیر پٹھی پان دی کیتی ٹرائی اور 1 انک دا ہور کیتا وادھا۔ اپنی دھرتی واسطے لکھاں the point جوڑدا گبھرو اور درشک ویراں دا ٹھاٹھا ماردا اکٹھ۔ کھیڈ کبڈی دے عاشقاں دی وڈی گنتی۔ ایتھے فیر او پھڑدا ہے گٹ۔ پنجاب کردا ہے ٹرائیاں کہ کرے وچ میدان کمالاں، ہر پیو دی خواہش پتر میں شابی ورگا پالاں۔ آؤ دیکھدے آں ایس سمیں جگے جام، آ تاڑی مارو جاپھی واسطے تاڑی ایس سمیں۔ ہاں مارو ذرا تاڑی۔ ہاں کہندے بلے بلے ہوئی اے۔ ہاں جوان کہندے جے اگر جپھا مارے، رحمانی ولوں کہندے کیا بئی آ سکہ اج وقف ہونا اے۔ بئی ادھروں فیر منڈا پوان لئی کبڈی تیار بر تیار اے کہ پتلا پتنگ بدن منڈے دا، بئی ربڑ وانگ لچکیلا اے۔ پہلاں پاؤندا ٹورا ٹردا، جیویں ہوندا ناگ نشیلا اے۔ ادھر ناگ نشیلا اے، ادھر بلے بلے، ادھر صفدر فاتک میموریل کبڈی کپ، اٹھ چک پنج کرائیاں۔ اور شکریہ ادا کردے آں اوہناں ویراں دا، جناب مزمل سعید باجوہ صاحب دا شکریہ ادا کردے آں کہ جیہڑا ایڈا وڈا ایونٹ کراؤن دے وچ پورا یوگدان دتا۔ عمران بالا جی، کامران بالا جی، عثمان بالا جی، عدنان بالا جی، بہت وڈا دھنواد اے بئی، وڈا شکریہ۔ ادھر پئی ہوئی مڑ وی کبڈی، ادھر لاؤندا پیا ہک دے نال۔ ہاں دیکھاں گے، گٹ پھڑ کے بجی ہوئی قینچی، اوہ بجدا ہویا للکارا، ہاں ہندے دور کردا ہویا، کڈھ کے باہر مارن دی پوری کوشش آ۔ ہاں نمبر جاپھی دا، ہاں نمبر جاپھی دا۔ اک واری تاڑی مارو ذرا، جے میچ دی چس ہونی اے۔ سو ودھیا مقابلہ میرے ویرو، پہلا مقابلہ جونیئر میچ میرے ویرو، صفدر فاتک میموریل کبڈی کپ دا کھیڈیا جا رہیا کھیڈ میدان دے اندر۔ آ سامنے چار جاپھی ایس سمیں تیار بر تیار۔ دیکھدے آں کیہڑا گبھرو ودھ کے دو ہتھ کردا۔ آ ہو گئی آ ٹکر، اک بنے تجربہ، اک بنے جوانی۔ اس پوائنٹ لئی آپاں تاڑی ضرور ماراں گے۔ آ بجی ہوئی آ قینچی کہ متراں دا ڈھول چبارے کھڑکے، نمبر نہیں دینا لے جا مترا اڑ کے۔ جناب چوہدری اعجاز بالا صاحب ASI، جناب چوہدری شمشاد بالا صاحب CCD police, اوہناں دے نال جناب پروفیسر انور بالا صاحب، چوہدری عرفان بالا صاحب، بوٹا جمشید غفاری صاحب، چوہدری عمران بالا صاحب ولوں، جناب چوہدری مزمل سعید باجوہ صاحب ولوں، ملک صفدر صاحب ولوں دل دیاں ڈونگھیاں تھاواں توں ویلکم۔ ہاں جی، ادھر پے گئی کبڈی۔ ادھر حاجی آصف سراں مدینہ شریف توں ساڈے نال جڑے ہوئے آ۔ حاجی آصف سراں جی، تہاڈا شکریہ ادا کرنے آں بئی وڈا دھنواد کردے آں۔ حاجی صاحب سپیشل اس کپ لئی مدینہ شریف توں تشریف لے کے آئے۔ سو ڈاکٹر صاحب، تہاڈا وی شکریہ ادا کرنے آں۔ حاجی صاحب، تہاڈا وی شکریہ ادا کرنے آں۔ ادھر بجا ہویا جوڑ اور کہندے پئے، ادھر پے گئی فیر مڑ وی کبڈی۔ چل وی سوہنیا، پا کھا کبڈی۔ ایس سمیں کبڈی کبڈی لاؤندا ہویا، کدی کھبی کنی، کدی سجی کنی گھوردا۔ وی ویکھاں گے کیہڑا ودھ کے ٹرائی کردا۔ صفدر فاٹک میموریل والا کپ، ہاں بئی کیہڑا چمدا، ہاں کیہڑا ودھ کے ٹرائی کروگا۔ بلے بلے ہوندی ہوئی، ہاں ویکھاں گے یور 2 نمبر دا منڈا ٹرائی کر گیا، ہاں کر گیا ٹرائی۔ ہاں کہندے منڈا فیر کہہ گیا نمبر دا کر گیا وادھا۔ اک واری بھرپور تاڑی مارو میرے چیف گیسٹ اپنی تشریف آوری نوں یقینی بناؤندیاں ہویاں۔ اور جناب چوہدری فیصل سندھو صاحب، محبتاں دا شکریہ، ست بسم اللہ، جی آیاں نوں میرے اجتماع، سوہنی تقریب تے سوہنے پروہنے جناب چوہدری فیصل سندھو صاحب، ویل ڈن، زندہ باد۔ جناب چوہدری عمران بالا صاحب اور جناب چوہدری عارف صاحب بھٹے والے اور جناب چوہدری اعجاز سندھو صاحب، چوہدری عارف صاحب بھٹے والے اور جناب چوہدری فیصل سندھو صاحب، میرے سٹیج دے VIP گلدستے دی زینت۔ آؤ جی وڈیاں ٹیماں ہن گراؤنڈ آؤ۔ جناب چوہدری عمران بالا صاحب، مزمل سعید باجوہ صاحب ولوں آؤن والے تمام مہماناں نوں دل دیاں اتھاہ گہرائیاں توں ویلکم۔ جناب چوہدری، ایہہ پانی منگاؤ جی گراؤنڈ دے وچ۔ ہاں جی، بئی شکریہ ادا کرنے آں جناب چوہدری فیصل سندھو صاحب اور اعجاز بھٹے والا صاحب، اوہناں دا اچیچا طور تے وڈا دھنواد کردے آں۔ بھائی چوہدری عارف صاحب دا شکریہ ادا کرنے آں کہ ساڈے سٹیج دی زینت بنے۔ ست بسم اللہ، جی آیاں نوں جی، ویلکم، خوش آمدید۔ ادھر فیر منڈا اور پہلا مقابلہ سانجھا پنجاب کبڈی کلب بمقابلہ ننکانہ صاحب کبڈی کلب۔ 5 منٹ دا سماں، اک واری تاڑی مارو۔ پہلا سپر سیمی فائنل، فائنل توں پہلا فائنل، ننکانہ صاحب کبڈی کلب بمقابلہ سانجھا پنجاب کبڈی کلب۔ ایدھروں فیر پئی ہوئی کبڈی اور ساڈے نال کمنٹری پینل دے وچ جناب استاد محترم حافظ امجد صاحب، محبتاں دا شکریہ، اور کبڈی دا سیواکار اج ساڈی گرامی جناب ملک صفدر شاہ، جناب چوہدری مزمل سعید باجوہ صاحب، چوہدری عمران والا صاحب، کامران والا صاحب، سفیان والا صاحب، جنہاں دیاں پریتاں صفدر فاٹک میموریل کبڈی کپ دے نال۔ اور جناب میرے سٹیج دی زینت جناب چوہدری فیصل سندھو صاحب اور جناب چوہدری اعجاز صاحب پکے والے، اوہناں دے نال نال جناب چوہدری عارف صاحب، ویل ڈن، زندہ باد۔ ایدھروں فیر پئی ہوئی کبڈی گبھرو دی کھیڈ میدان دے اندر، اور درشک ویرے لائیو جڑے ہوئے وکھ وکھ دیساں توں ایہہ ساڈے میڈیا دے نال۔ ایدھروں فیر اوہ کہندے کھچ پھڑ کے لت کیتی قابو وجی ہوئی قینچی۔ اک واری تاڑی مارو، اک پوائنٹ the ہور کردا ہے وادھا۔ آؤ جی، سانجھا پنجاب بمقابلہ ننکانہ صاحب۔ ہاں جی، سانجھا پنجاب اور ننکانہ صاحب۔ بئی 2 منٹ the time آ، ٹیماں ذرا گراؤنڈے آ جاؤ۔ ایدھر فیر منڈا کبڈی، کبڈی لاؤندا ہویا، سوہنیا پاس کبڈی۔ ایدھر ویکھاں گے ساڈی سٹیج دی زینت بنے ہوئے جناب چوہدری فیصل سندھو صاحب، لیندے پئے چس، لیندے پئے نظارہ کبڈی دا۔ ایدھر فیر کبڈی، کبڈی ہوئی اے۔ استاد حاجی صاحب، جی آیاں نوں، ست بسم اللہ۔ چک نمبر 123 سدھو پورہ توں آئے ہوئے ساڈے معزز مہمان، جی آیاں نوں جی، ویلکم، خوش آمدید۔ ایدھروں فیر پے گیا کبڈی گبھرو کھیڈ میدان دے اندر۔ ایہہ دیکھدے آں کیہدے نال ہوئے گی ٹکر، ایہہ کیہڑا کرائے گا بلے بلے۔ آؤ فیر، آؤ کہندے داء لاؤن دی ٹرائی، پر دیکھدے آں پوائنٹ جاپھی دے حصے جاں ریڈر دے حصے۔ او لگدے ہوئے زور، او کھالے بدل دی وسل دسے گی کہ پوائنٹ کیہڑے گبھرو دے حصے۔ ایس سمیں آؤ دیکھ کھچاں پئیاں ہوئیاں، اک انک ہور اپنی دھرتی دے کھاتے جوڑیا۔ اور جناب چوہدری اعجاز والا صاحب، چوہدری شمشاد والا صاحب، پروفیسر انور والا صاحب۔ وشال منجل، بئی حیدر، تیرے جپھے دا 500 روپیہ، رانا وشال منجل، آ جا فیر، آ جا۔ حافظ امجد صاحب، حافظ صاحب۔ ایدھروں فیر آؤ جی، سانجھا پنجاب تے ننکانہ صاحب کبڈی کلب، ایہہ ٹیماں گراؤنڈے آؤ۔ سو ودھیا پہلا مقابلہ صفدر فاٹک میموریل کبڈی کپ، سابقہ کبڈی کھلاڑی، رب سوہنا جنتاں دے وچ گھر دیوے، کبڈی دا وڈا مل، جیہدی یاد دے وچ اج اس دھرتی دے جناب چوہدری عمران والا صاحب، مزمل سعید باجوہ صاحب اور ملک صفدر شاہ صاحب، کامران والا صاحب، سفیان والا صاحب، جنہاں نے کیتیاں پریتاں سانجھیاں۔ ایدھروں فیر پئی ہوئی کبڈی کھیڈ میدان دے اندر، سامنے چارے جاپھی، کیہدے نال ہوئے گی ٹکر، کیہڑا کرائے گا بلے بلے۔ ایہہ چون وچوں دیکھدے آں جناب چوہدری فیصل سندھو صاحب لیندے پئے چس، جناب چوہدری اعجاز صاحب، چوہدری عارف صاحب، محبتاں دا شکریہ، ویل ڈن، زندہ باد۔ ایدھروں فیر پئی گئی کبڈی اور حاجی آصف خان دی کبڈی دیکھ کے اک پوائنٹ the ہور کیتا وادھا۔ چل وی سوہنیا۔ ایہہ لکھاں the point اپنی ٹیم دے کھاتے جوڑدا ہے۔ فیر پائے گا کبڈی۔ ایس سمیں کھیڈ میدان دے اندر چار جاپھی موہرے، کیہدے نال ہوئے گی ٹکر، کیہڑا کرائے گا بلے بلے۔ کہ جیتو سجنا ہاسے دتے، دکھ وی اچھے خاصے دتے، لوکاں نے تے گل ای کیتی، کیتے جاپھیا کھول خلاصے دتے۔ آ تاڑی مارو، پر کہندے یار حافظ امجد جی اپنی کہانی آپ رکھ۔ مارے کے بئی آہدا بل بندا ہویا۔ چل وی سوہنیا، پا کبڈی، رن دیاں دتیاں چک لین بازیاں، ہتھاں وچ پھڑے بھاویں یکے ہوندے آ۔ ہو ماریا گھراں دے وچ جمیاں دے، رنگ تے رنگ بڑے پکے، ہاں پکے ہوندے آ۔ بئی نمبر دا کر گیا وادھا۔ چل وی سوہنیا، پا کبڈی، ادھروں فیر بڑا کبڈی، کبڈی لاؤندا ہویا۔ دیکھاں گے ٹرائی کیہڑا کرے گا۔ عثمان علی والا صاحب، عدنان علی والا صاحب دا شکریہ ادا کرنے آں کہ جنہاں نے ایڈا وڈا اکٹھ کرا چھڈیا۔ ملک سردو صاحب دا شکریہ ادا کرنے آں کہ جنہاں نے ایڈا وڈا اکٹھ کرایا۔ مزمل سعید باجوہ صاحب دا پورا یوگدان ہے، پورا ہتھ ہے۔ او پھر گئے نیں ایس ویلے گبھرو، لا تگڑا جپھا۔ او لگدے ہوئے، اک واری تاڑی مارو۔ او آ گئے صفدر فاٹک میموریل کبڈی کپ دا پہلا ایہہ جونیئر میچ میرے ویرو۔ ایہدے ٹیم کول جگار کبڈی کلب دے جناب استاد ہادی حسن صاحب، اونر جناب رانا خوشحال صاحب آف سعودیہ۔ ایدھر فیر اور کمنٹری پینل وچ ساڈا ساتھ دین گے حافظ امجد صاحب، محبتاں دا شکریہ، ویل ڈن، زندہ باد۔ ہاں جی، زندہ باد۔ ادھروں سہی فیر کبڈی منڈا، ہاں کہندے پتلا پتنگ دا، ہاں ڈبل بندا ہویا ہے۔ ہاں دیکھاں گے ایہہ ٹکر کدے نال ہوندی ہے۔ سو کیہڑا ٹرائی کرے گا ہن، کیہڑا موہرے ہوندا ہے۔ ہاں کہندے فیر للکارا وجے گا۔ ہاں سوئیاں گھڑی دی وی ٹک ٹک کردیاں ہوئیاں۔ ہاں پٹھی پاؤن دی پوری کوشش ہے۔ ہاں بجھا ہویا جوڑ بڑا، بھجی ہوئی قینچی۔ ہاں کہندے چنگے سفر دی لمی ریل ہوندی ہے، بھجی ہوئی قینچی سینٹر ہاں جیل ہوندی ہے۔ بئی انگلی کھڑی اس نوجوان دی۔ ہاں کہندے نمبر دا لگ جاندا۔ بھائی جی، پوائنٹ جاپھی دا، مہربانی، شکریہ بھئی۔ اک واری تاڑی مارو، تاڑی مار دیو سارے۔ بھئی ایہہ تاڑی تھوڑی ہے، جیہڑے بندے کبڈی نال پیار کردے، اک واری تاڑی مارو۔ کبڈی نال پیار کرن والے تاڑی مارو۔ ادھرلے پاسے فیر جپھا لگا ہے، کوشش پوری ہے کہ نکل جاواں، لیکن جاپھی وی، ایہہ سیالاں دے جپھے جیہڑے ہوندے تقریباً 100% ہو ہی جاندے آ۔ گرمیاں دے وچ کوئی چانس ہوندے نکل جان دے، لیکن لو اگلی کبڈی آپاں دیکھاں گے۔ چوہدری فیصل سندھو صاحب سانوں جوائن کیتا ہے، بڑی محبت جناب سندھو صاحب، جی آیاں نوں جی۔ چوہدری عارف صاحب، بڑی مہربانی، بہت شکریہ۔ اور جناب چوہدری اعجاز والا صاحب، پروفیسر انور والا صاحب، چوہدری شمشاد والا صاحب، thank you, مہربانی۔ لو پرلے پاسے کبڈی فیر میدان دے وچ۔ آ دیکھنا فیر پھڑ لین دی پوری کوشش۔ بلے بلے، ادھر وی جپھا ہویا، ادھر وی۔ لاسٹ تن چار جپھے اکٹھے ہو چکے نیں۔ چل بئی نوجواناں، اگلی کبڈی پاؤن دے واسطے اج فیصل آباد دی اس کبڈی دی زرخیز دھرتی توں کبڈی دے تگڑے وارے تے جپھے ویکھاں گے۔ لو کیمرہ مین کنے؟ اٹھ کیمرہ مین جیہڑے اک اک نوجوان دے پورے وجود نوں دکھایا جا رہیا۔ لو سامنے کبڈی دے عشق والیا دھیان کر بئی۔ او طاہر گجر، دھیان کریں ساڈا، کتھے گیا سکندر؟ سکندر ویر دیکھنا ہے۔ پوائنٹ ایہہ وی جاپھی دا۔ مینوں لگدا کہ کبڈی کوئی بندہ واپس آؤن نہیں ڈیا۔ ہاں جی بھائی، ادھروں فیر منڈا ہے۔ ہاں کبڈی پاؤن دے واسطے ڈبل بندا ہویا ہے کہ بداماں نال نہیں آؤندی عقلاں، عقل آؤندی ہے دھکے کھا کھا کے۔ بندہ برانڈ نہیں بندا، ہاں قومی گچی دے برانڈ پا پا کے، ہاں تقدیر نوں گوڈیاں تھلے لا کے چنگی طرح سمجھاؤنا پیندا۔ اک ناں تے ماپے رکھدے، ہاں دوجا ناں باپ بناؤنا پیندا۔ ایتھے آپ بناؤنا پیندا نام ہے، ایتھے ہی اور لگدے ہوئے آ، ایتھے وجدے ہوئے للکارے، ہاں نمبر ہو گیا۔ اک ہے رانا خوشحال مانجد بھائی، اس منڈے دا 500 روپیہ۔ جی، ہے تاں پہلاں وی ریکارڈ بڑے آ، لیکن لاسٹ پنج جپھے ہوئے نیں، جاپھیاں واسطے تاڑی مارو۔ دوناں سائیڈاں توں پنج اکٹھے جپھے ہوئے نیں۔ لو چھیواں وی مینوں لگدا ہو ہی گیا۔ ایہہ کھیلے لکڑ ورگا بندہ لگ گیا۔ دیکھاں گے سامنے ایتھے کبڈر کوئی واپس آئے گا۔ ایہہ نیک اعمال کم آؤنے پت، دھیان کریں، نیک اعمال کیہڑے محنتاں کیتیاں۔ آ دیکھاں گے جپھا ایہہ وی لگ گیا، منڈا وی پکڑ بنا گیا۔ چھیواں جپھا آخری لاسٹ، کوئی تاں کبڈر واپس مڑے، او کوئی تاں ورد کر کے واپس آؤ۔ ادھر جاپھی پورے ماحول بنا کے کھڑے ہوئے نیں۔ جاپھی کوئی وی، ایہہ کہندے آؤن والے سمے دے وچ شوکت سپاں والا وی ایتھے ہی بنے گا، ایتھوں ہی ساڈے آؤ لو ستواں جپھا ہووے گا۔ ایہہ جنے جپھے میں سمجھدا کہ جاپھیاں واسطے یار تاڑی مارو، اوہناں نوں سیال وی کم دے رہیا ہے۔ ہاں، وکیل ادھر آ، ادھر خوشحال سوٹی والا ساڈا ویر، ہاں ناماں دی کردا بارش آیا ادھر ہوئے، ہاں کبڈی پروموٹر، ہاں نمبر وی کہندے 24-24، ہاں برابر ہے، بڑی تاڑی مار دیو، نمبر 24-24 برابر ہے۔ ادھر خوشحال ہے، ہاں کہندے کبڈی پروموٹر سعودیہ چ بیٹھا ہویا ہے، ہاں ناماں دی کردا بارش سدھو پور والے، ادھروں منڈا پائی ہوئی کبڈی، ہاں وڈے ہوئے دھکے، ہاں بھجی دیکھیے بلے بلے ہوندی ہے۔ ہاں منڈا ابو ذر ادھر آ بھئی، ادھر آ ابو ذر۔ ابوذر آفیشل منج ولوں بھئی 500 روپے دا انعام جائے گا تیرے واسطے۔ بھائی تیرے ہانگرے بندے، کیونکہ نوواں منڈا جیہڑا نکل کے واپس آیا اے، اٹھ اکٹھے جپھے ہوئے نیں۔ ایدھرلے پاسے کبڈی فیر میدان دے وچ۔ چل وئی گبھروا، لؤ ملک صفدر شاہ جی، تہاڈیاں اکھاں دے سامنے پئی ہوئی ریڈ، ڈبل ٹچ نمبر جاپھی دا ہویا جی۔ ٹیکنیکل پوائنٹ ساڈے کھالا بدل جی، اج دے ساڈے ریفری، اوہناں دے نال پروفیسر شناور صاحب، ساجد فرید تارڑ جی، بڑی محبت جناب کموکا صاحب زندہ باد جی۔ ایدھرلے پاسے پئی ہوئی کبڈی، thank you, مہربانی جناب۔ ساڈے چوہدری اعجاز والا صاحب، SI Chaudhry شمشاد والا صاحب، ادھرلے پاسے۔ آہ دیکھ، ایداں پھڑیا جداں تھانیدار نے بندے نوں رگڑا دتا اے۔ آہ دیکھاں گے فیر، لؤ تگڑا جپھا، نکلن دی کوشش۔ اوئے آہ جاپھی کیہڑا، کبڈر کیہڑا اے؟ ایہہ پتا ای نہیں لگن ڈیا ہویا کی۔ ہاں جی، پوائنٹ ہو گیا جی جاپھی دا۔ ہاں جی، پوائنٹ ہو گیا جاپھی دا۔ تے ادھروں فیر بڑا کبڈی پاؤن واسطے آ گیا بندا ہویا اے۔ بھئی چل وی سوہنیا کہ سجنا جے توں ہاسے دتے، بھئی دکھ وی اچھے خاصے دتے۔ لوکاں نے تے گل سی کیتی، توں تاں کھل خلاصے دتے۔ خلاصے کھول والی گل اے۔ ادھروں فیر منڈا حاضر لگا، خوشحال مانجھی، اوہ دیکھیو منڈے دا، بلے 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 ہوندی ہوئی۔ ادھر خوشحال مانجھی اندر منڈے دے راضی ہوندا۔ ہاں جپھیاں دے وڈا دگ لا چھڈیا اس منڈے دے۔ ایہہ کہندے منڈا آہ لا گیا چوتھا جپھا۔ خوشحال مانجھی نے اس منڈے لئی 500 روپیہ۔ ادھر آ وی ذرا سٹیج تے خوشحال مانجھی، سوڈھی والا کبڈی پروموٹر، سیدھو پور والا، ہاں کردا پیا انعاماں دیاں بارشاں۔ ہاں جی حافظ جی۔ جی، ابوذر، اگلی کبڈی پاؤن دے واسطے میدان دے وچ آہ دیکھاں گے، مقابلے بڑے تگڑے۔ بھائی جیہڑا چاہندا کہ وڈے کلب ہون، تاڑی مارو اک واری، تاڑی مار دیو اوہداں دے۔ اوہ ہو ہو بھائی، آس منڈے دا تیا چوتھا جپھا اکٹھا، جیہنے ہن تک کمال کرتی۔ اس توں پہلے ساڈے ویر عثمان میموریل جو کبڈی کپ ہویا اے، اوہ وی اک تاریخی کبڈی میلہ۔ عبدالرحمن گجر نوں اسیں سلام پیش کردے آں، اپنے ویر نوں یاد رکھیا۔ آہ پوائنٹ، ادھر آ بئی پت، ادھرلے پاسے آ جا۔ ادھر سدھو پورے والے ساڈے خوشحال خان، all of Saudi Arabia, thank you, مہربانی۔ ادھرلے پاسے ساڈے بہت ہی پیارے دوست آ دیکھ آئے ہے۔ لؤ کبڈی دیکھاں گے، بلے بلے۔ او پت دھیان کر، توں اپنی عزت بچا، کیہڑے چکراں چ پیا ایں؟ جی، بڑی مہربانی حاجی آصف سرا صاحب مکہ شریف والے، اوہناں دا شکریہ، مہربانی۔ جیہڑے ہر کبڈی تے ساڈے کراڑے والے، اوہناں دا بہت زیادہ شکریہ۔ ساڈے نال بھرپور محبت کیتی، 86 دی دھرتی والا ساڈا ویر، ایہناں جواناں دے نال بھرپور تعاون کرن دا شکریہ۔ ادھرلے پاسے لاؤ لک دوالے باہواں، میں کہندا کہ جپھا پکا ہی ہو گیا، کنفرم جپھا۔ آؤ دیکھ لو، جاپھی نے کہیا، نا بئی، جو مرضی کر، جنا مرضی زور لا، ہن تینوں نکلن نہیں دینا، ایتھوں چھٹنا مشکل اے۔ پوائنٹ جاپھی دا ہویا اے۔ اک واری تاڑی مارو یار، تاڑی مار دیو اک واری، کمال کبڈی۔ بھائی جی، بھائی مارو تاڑی۔ ادھر صحیح پئی منڈے دی کبڈی پئی ہوئی اے۔ ادھر کہندے حافظ جی دیکھیو منڈے دی کبڈی۔ سو بلے بلے ہوندی، ادھر منڈا فیر لگدا ہویا۔ ہاں کہندے لاہ لاہ کے ماردا۔ ہاں حاضر، ہاں کمالاں کری جاندا، پر نمبر فیر کہندے ریڈر ہک دی زور توں پر لگ پاسا کر گیا۔ آہ پچھلا جپھا جیہنے کیتا، ذرا ادھر آؤ جی۔ بچے ادھرلے پاسے آ بئی، جیہنے جپھا کیتا، نٹھ، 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 نٹھ۔ ہاں جی، ادھرلے پاسے فیر مقابلہ۔ اوہنے کہیا، چن مار، جو مرضی کر، میں تاں نکل ہی گیا نا۔ تاڑی مارو جی، اک واری تاڑی۔ بجلی۔ پت، اوہ پچھلی قسط ادھرلے پاسے سندھو صاحب ولوں کہ رب سلامت رکھے سندھو، چانن ساڈے پنڈ دا، یار کدی نہ ہوون ساڈے پنڈ توں دور۔ سویرے پچھے ہٹ جا، منڈا نکلن دی کوشش کر رہیا اے۔ اج ساڈے وچکار بزرگ، چٹیاں داڑھیاں والے، پگاں والے بزرگ اپنی جوانی دے ویلے نوں چیتے کردے ہوئے ایہناں بچیاں دی کھیڈ ویکھن واسطے ساڈے درمیان موجود۔ نمبر ہو گیا ریڈر دا، پوائنٹ ہو گیا کبڈر دا۔ اللہ دے کولوں دعا ہے کہ مالک اک واری فیر شہزاد اکمل ڈوگر نوں ایہناں میداناں دی زینت بناوے۔ اک واری شہزاد اکمل ڈوگر واسطے وی تاڑی مارو یار، تاڑی مار دیو، ڈوگر فیر میدان دے وچ آوے۔ اللہ اوہدی زندگی تندرستی رکھے۔ لو ابوذر، اگلی کبڈی پاؤن دے واسطے ادھر سندھو صاحب انعام، ادھر ساڈے خوشحال جی سدھو گرو والے، آل آف سعودیہ، وڈے انعامات دیندے۔ او گل سن، گل سن، گل سن، گل سن، نکل جی، پر گل سن لے، نمبر ریڈر دا ہویا۔ ایہہ مک گیا میچ؟ ہاں جی، پر میچ مک گیا پوائنٹ the. جی، شکر ہے جی، میچ مکا ہے۔ بھا جی، مہربانی کرو، اگلے کلب نہیں ہجے تک آئے۔ چوہدری عمران والا صاحب، بڑی مہربانی، بہت شکریہ۔ نوجوان بھولے وال دے نمبر نیں 30 اور سدھو پور دے نمبر نیں 29۔ ہاں جی، تاڑی مار دو ذرا فیر۔ ہاں، بلے بلے ہو گئی اس کبڈی دے وچ۔ بھئی، اک نمبر توں وادھا کر گئے فیر نوچک والے۔ اور ادھروں بھئی ٹیماں جیہڑیاں نیں، وڈیاں گراؤنڈے آ جاؤ ہن۔ جی مہربانی، بڑی محبت جناب۔ سپیشلی شعر جناب بھائی خوشحال خان سدھو پورے والے، ہال آف سعودیہ، اوہناں دا بہت زیادہ شکریہ، اوہناں واسطے سپیشلی دوڑا کے۔ خوشحال بھائی، اللہ بخت دے تخت نصیب کریں، تیری ٹھاٹھ تے میں بہوں خوش آں۔ جیہڑا گھتیا ای سانجھ دے کوٹھے تے، اس کاٹھ تے میں بہوں خوش آں۔ تیرے دوست رستم بختاں دی چڑھی ہاٹ تے میں بہوں خوش آں۔ خوشحال بھائی، باقی ملک دا پتہ نہیں، قسم خدا دی تیں راٹھ تے میں بہوں خوش آں۔ بھائی خوشحال سدھو پور والے، اوہناں دے ولوں ساڈے واسطے انعام، بڑی مہربانی، بہت شکریہ، thank you جی۔ بھائی اگلے کلب جلدی آ جاؤ۔ چوہدری عمران والا صاحب جناب دے ولوں سپیشلی چوہدری فیصل سندھو صاحب دی آمد تے اور ساڈے حاجی آصف سراج صاحب اوہناں دی آمد تے 1000 روپیہ افزائی، بڑی مہربانی، بہت شکریہ۔ اور ٹیم آئی ایدھرلے پاسے، ٹیم وچ میدان دے۔ آؤ دیکھاں گے سگل صاحب، جی آیاں نوں۔ سانجھا پنجاب کبڈی کلب وچ میدان دے۔ بھائی اک منٹ ٹھہرو۔ چوہدری عرفان اکرم وڑائچ صاحب زندہ باد جناب، مہربانی، شکریہ جی۔ لؤ میدان دے وچ سانجھا پنجاب کبڈی کلب جو ایس ویلے اتر رہیا اے۔ اسی تہہ دل توں شکریہ ادا کردے جناب حاجی خورشید عالم سندھو صاحب اور ساڈے ببر شیر ویر جناب چوہدری عرفان اکرم وڑائچ صاحب، کنگ آف کیلگری کینیڈا والے، اوہناں دا شکریہ۔ تاڑی مارو یار، تاڑی مار دیو، ٹیم وچ میدان دے، تاڑی مارو اک واری، تاڑی۔ اور صدقے سانجھا پنجاب کبڈی کلب، آ شروع چنگیا، ویلڈن زندہ باد، آ بلال جٹ، آ صدقے علی چوڑا۔ ایس سمیں گبھرو کھیڈ میدان دے اندر سانجھا پنجاب کبڈی کلب، حاجی خورشید عالم سندھو صاحب، چوہدری عرفان اکرم وڑائچ صاحب، کنگ آف کیلگری کینیڈا، ایہہ جنہاں دی اکیڈمی میرے کھیڈ میدان دی زینت۔ عاصم تارڑ جی ویلکم، ست بسم اللہ، جی آیاں نوں۔ آؤ جی ننکانہ صاحب کبڈی کلب، ایہہ چوہدری عرفان والا دی ٹیم گراؤنڈ لیاؤ۔ سو ودھیا، ایہہ پہلا مقابلہ، پہلا سپر سیمی فائنل 70 فاٹک میموریل کبڈی کپ دا ایس سمیں شروع ہون جا رہیا کھیڈ میدان دے اندر۔ اور لیندے پئے چس میرے اج دے چیف گیسٹ جناب چوہدری فیصل سندھو صاحب، چوہدری اعجاز صاحب، چوہدری عارف صاحب اور جناب چوہدری اعجاز والا صاحب اور پروفیسر انور والا صاحب جنہاں دیاں محبتاں اور شمشاد صاحب سی سی ڈی پولیس محبتاں دا شکریہ، ویلڈن زندہ باد۔ آؤ جی ننکانہ صاحب کبڈی کلب، ایہہ ٹیم گراؤنڈ اپنے جلد توں جلد۔ او بھائی، آہ جیہڑی ٹیم نے کھیلیا، کتھے بیٹھ گیا؟ ہیلو، ملک صفدر جی، چوہدری عمران والا صاحب، مہربانی، اوہنوں پچھے کراؤ یار، باہر کڈھو، یا باہر آ جان یا پچھے نال لگو، پچھے، پچھے۔ ایتھے تاں بندے اگے ہنے ای آ جانے یار، مہربانی پچھے ہو جاؤ۔ تسی تاں پہلاں ای گراؤنڈ چ آ جاؤ یار، مہربانی کرو، پچھے نال لگو یار۔ یار اٹھو بھاجی، ایتھے کم خراب ہو جانا پہلاں ای۔ جے تہانوں ہن عادت پے گئی نا گل نہ منن دی، تہانوں ویاہ توں بعد وی جھڑکاں پینیاں۔ مہربانی پچھے ہو جاؤ، باہر ہو جاؤ۔ فیصل سندھو صاحب، بڑی مہربانی، بہت شکریہ جی۔ آؤ جی ننکانہ صاحب کبڈی کلب۔ اچھا جی، گل سنو، جیہڑیاں ٹیماں دونے کھیڈ چکیاں نیں، لو جی، غازی شاہ دی ٹیم جیہڑی اوہ جت گئی اے۔ مہربانی، دوویں ٹیماں اپنیاں ٹرافیاں لے لو، دونے ٹیماں اپنیاں ٹرافیاں لے لو۔ مہربانی کرو، آ جاؤ، ٹرافیاں لے کے تے ایدھر نوں چل جاؤ۔ آ جاؤ، دونے کپتان آؤ جی۔ کتھے جی، ایہہ مزمل سعید باجوہ صاحب، ایہہ ٹرافی پھڑا دیو ذرا مہربانی کر کے۔ چوہدری عمران صاحب، ایہہ ٹرافیاں پھڑا دیو ذرا ایہناں نوں مہربانی کر کے۔ کیا بات ہے بھائی، خوشحال آلیو، خوشحال کرن دا شکریہ۔ مہربانی شہباز قادری صاحب، من گیا تہانوں۔ آؤ جی ننکانہ صاحب کبڈی کلب، ایہہ جیہڑیاں ٹیماں دونے چھوٹیاں کھیڈ چکیاں، برائے مہربانی باہر جاؤ۔ اور ایس سمیں ایہہ پہلا پرائز دتا جا رہیا، اک بڑی تاڑی مارو۔ اک منٹ، لو جی، آہ ٹرافی مل رہی اے، ٹرافی مل رہی۔ او پتو پچھے ہٹو، پچھے وی کیمرے آ، اوہ دیکھو۔ ہاں جی، لو جی، ٹرافی مل گئی جی۔ زندہ باد استاد جی، جیندے رہو۔ سانجھا پنجاب کبڈی کلب دے انفارمیشن سیکرٹری ساڈے شہباز علی قادری صاحب، انفارمیشن سیکرٹری سانجھا پنجاب کبڈی کلب۔ قادری صاحب ساڈے بڑے پرانے تعلق والے ویر آ، ایہناں دا شکریہ، مہربانی۔ شہباز قادری صاحب، thank you جی۔ اور جناب چوہدری عرفان اکرم وڑائچ صاحب، کنگ آف کیلگری، جناب دا شکریہ، مہربانی، بڑی محبت جناب۔ حاجی خورشید عالم سندھو صاحب، چوہدری محبوب عالم سندھو صاحب تے بھائی ننا صاحب، تہاڈا شکریہ، thank you, مہربانی جی۔ بھائی چلو بس، ڈھول کھلارو۔ آؤ جی ننکانہ صاحب کبڈی کلب، ایہہ ٹیم گراؤنڈ اے۔ Hello, hello. جی مہربانی، شکریہ جی۔ شعر پڑھنا اے جی، مہربانی۔ لو جی، ساڈے پروہنے ہور آ گئے نیں، مہربانی شکریہ۔ بھائی جگہ چھڈ دیو۔ CCD والیو، بڑی مہربانی۔ اعجاز صاحب، بہت thank you. ساڈے شمشاد صاحب، بہت thank you, مہربانی شکریہ جی۔ جی بڑی محبت جناب، مہربانی شکریہ، ساڈے نال بھرپور پیار کرن دا، thank you جی۔ ہیلو۔ اور جناب، ایہہ جناب چوہدری شمشاد صاحب، CCD police, محبتاں دا شکریہ۔ ایہہ جنہاں ولوں پریتاں۔ لو جی تاڑی مارو۔ او صدقے آ کبڈی دا پردھان، آ صدقے آ بلال اسلم گل، اک واری تاڑی مارو یار ایہدے واسطے۔ آ رانا علی شان، جی۔ محسن نصیر کالا، آ ویل ڈن۔ جو مرضی اے، چوہدری علی ویس وی آیا اے۔ علی ویس جی آیاں نوں، مہربانی شکریہ۔ علی ویس اور رانا علی شان، مہربانی شکریہ۔ آ تیریاں خیراں۔ ایدھرلے پاسے بلال اسلم گل، ساڈا سربجیت سنگھ شبا ٹھیڑا جی دا۔ جی بڑی مہربانی لالا محسن جی، ویلکم۔ جی علی ویس، اک تصویر بناؤ، ایہہ تصویر بناؤ۔ جی بڑی مہربانی، بہت شکریہ، زندہ باد جی۔ آئے ہائے ہائے، آ تیریاں خیراں۔ لو جناب، ایس ویلے ساڈے رائل کنگ USA دے کردار ببر شیر جناب بلال اسلم گل، چائنا پاکستان، رانا علی شان، چوہدری علی ویس تے لالا محسن نصیر والا تے سربجیت سنگھ شبا ٹھیڑا، مہربانی شکریہ۔ سربجیت سنگھ شبا ٹھیڑا جی، مہربانی شکریہ، thank you. اچھا جی، مہربانی شکریہ جی۔ ٹیم آ گئی اے ننکانہ صاحب کبڈی کلب، جناب چوہدری عرفان والا صاحب دی۔ اور چھتر چھاویں اور کبڈی دا پردھان، ایہہ کہندے جیہنے ایہہ جہازاں بساں بنا دتیاں، جناب چوہدری بلال اسلم گل، اور ویل ڈن، زندہ باد۔ اور رانا علی شان اور صدقے غلام فرید ڈوکا، اور ویل ڈن، زندہ باد۔ اور دیکھ رہیا گبھرو میں میاں مقدس، اور صدقے آ بلال کمانڈو، آ ویل ڈن، زندہ باد۔ آ تاڑی مارو، آ ننکانہ صاحب کبڈی کلب ایس سمیں کھیڈ میدان دے اندر جی، آ فتح۔ جی بڑی مہربانی، بہت شکریہ، خوش آمدید جناب۔ ساڈے ببر شیر بلال اسلم گل اور رانا علی شان، چوہدری علی ویس، لالا محسن نصیر والا تے سربجیت سنگھ شبا ٹھیڑا، اوہناں دے ساڈے جنے وی پہلوان آئے، اوہناں نوں جی آیاں نوں، مہربانی شکریہ۔ اودھر سپاں والیاں نے وکھری رونق لائی اے۔ سپاں والیا ویلکم۔ اوئے باہر، اوئے بندے، او سپاں والے دے ماموں، اوہ وچ سگرٹ پیندا اے۔ بھا جی باہر ہو جاؤ، تہاڈی مہربانی، باہر ہو جاؤ۔ او بھائی انتظامیہ والے باہر کڈھو ایہناں۔ آہ کی ہویا؟ باہر سوٹا، او سوٹا چلا دیو۔ ایہہ جیہڑا وی کبڈی نال پیار کردا، اگر پلیئر چنگے لگے، اک واری تاڑی مارو۔ جناب چوہدری عمران والا صاحب، چوہدری مزمل سعید باجوہ صاحب اور ملک صفدر واسطے تاڑی مارو۔ اگر پلیئر ودھیا لگے، اک واری تاڑی مارو۔ احسان گھوڑا، بٹو صاحب ویلکم جناب، مہربانی شکریہ۔ ساڈا سمندری دی دھرتی دا ہیرا، بڑی مہربانی، بہت شکریہ چوہدری عمران والا صاحب، thank you. بڑی محبت جناب چوہدری کامران والا صاحب، چوہدری عثمان والا صاحب، چوہدری عدنان والا صاحب، اپنے بزرگاں دے ناں تے اج دا ایہہ نامور کبڈی دا کپ، جیہدے وچ دنیا کبڈی دے نامور کھڈاری اتھرا شیر بلال محسن ڈھلوں ایس ویلے وچ میدان دے، اور نال ہی ویکھیا جا رہیا عبداللہ ورک، آؤ کمانڈو ورگے بازیگر اج وچ میدان دے پرفارم کرن گے، اور اوہدے نال نال شوکت سانپوں والے وی آئے ہوئے نیں، عمران بھایا جٹ ٹک ٹاک سٹار، thank you, مہربانی شکریہ۔ اور اوہناں دے نال نال چوہدری عرفان والا صاحب ویلکم جناب، مہربانی شکریہ، زندہ باد۔ اج دا خوبصورت کبڈی دا میلہ۔ ایدھر آؤ کہندے علی ظفر کمبوہ میدان دے وچ تگڑی کبڈی۔ ایس ویلے وڈے کلب، دو وڈیاں کندھاں، وڈے مقابلے انشاءاللہ تعالیٰ اس میدان دے وچ ہون گے۔ ہنے تھوڑی دیر توں بعد اک کبڈی دا میلہ سج جائے گا۔ Thank you. وڈے بھائی، گل بات ہو گئی اے، ریفریاں دا فیصلہ آخری تے حتمی فیصلہ۔ ریویو دی جیہڑی گل ہوئی عرفان والا جی، اوداں ای آ، گراؤنڈ خالی کر دیو۔ سر جی، گراؤنڈ خالی کر دیو، سارے متر بھا جی گراؤنڈ چوں باہر آ جاؤ، کوچ ہے نہیں گے۔ بلال گل جی، سمجھا دیو ایہناں نوں، مہربانی اے۔ کوچ ہے نہیں۔ سر علی ویس صاحب، ایہہ دس دیو کہ کوچ ہے نہیں۔ عرفان والا جی، عاصم تارڑ جی، مہربانی کرو، گراؤنڈ چوں باہر چلیے۔ کوڈی شروع کریے بسم اللہ کر کے۔ مہربانی سر، فوٹواں والے جاؤ باہر۔ او وڈے بھائی جان دے، فوٹواں بعد چ کھچ لاں گے۔ او جان دیو یار، ساڈا کاہنوں کوڈی خراب کرن ڈئے بھراوا یار، کی کرن ڈئے؟ ایہہ گراؤنڈ آپاں کلیئر کریے۔ بس ٹھیک اے۔ سر، پلیز کراؤ خالی۔ سپاں والیا، ایدھر آ جا، پسریا، میں تینوں کہہ دتی ہوگا، ایدھر آ جا۔ سپاں والیا، ایدھر آ جا۔ او نہ کر فوٹو۔ او بھائی، فوٹو بعد چ کھچ لاں گے، ایدھر آ۔ شوکت آ جا، میرا بچہ، ایدھر آ جا یار، آ جا۔ او تاڑیاں تے مارو، ایڈے پلیئر آئے آ گراؤنڈ چ، کملیو، فوٹوآں کھچی جان ڈئے او۔ ایہہ بندے باہر کڈھو۔ شوکت آ جا۔ ایدھر، او وچکار رہ، توں کسے سائیڈ والے پاسے نہ۔ ایتھے کرا میں بلال، آ وچکار تے رہو، ایتھے آ ای نہ۔ جو میرے بھرا باہر چل جاؤ۔ شاباش اے۔ سر جی، گراؤنڈ خالی، ٹاس کراؤ بھائی شناور، بھائی فریاد صاحب، ٹاس کراؤ۔ ہو گیا ٹاس؟ کوڈی شروع کریے؟ ہاں جی۔ ٹھیک آ، ریڈر آؤ، فارم چیک کراؤ۔ ریڈر دسو کیہدا ناں لئیے؟ آ ریڈر آؤ، بلال ڈھلوں بسرا ایدھر آؤ، حاجی مغل ایدھر آؤ۔ آؤ۔ ایدھروں وی ریڈر ٹورو اپنے ریڈر۔ ریڈر واج مارو، ریڈر سانجھے پنجاب دے ریڈر آؤن۔ بنٹو ایدھر آ۔ بنٹو ببر شیر۔ فیصل بنٹو ایدھر آؤ یار، چیک کریے، شروع کریے کوڈی۔ جی جی۔ پہلا پوائنٹ 1.5 نمبر دا تے 36 36 کبڈیاں۔ 72 دستا جی مکنا جی۔ نہیں، گل ہوئی اے۔ نہیں، 36 36 کبڈیاں۔ بسم اللہ، حافظ صاحب۔ اور اک واری فیر شکریہ ادا کراں گے چوہدری عرفان اکرم وڑائچ صاحب، کنگ آف کیلگری، میرے شہزادے بھائی دا بہت بہت شکریہ، شیرا براڑ جی بہت شکریہ، اور بہت شکریہ منٹو نمبردار صاحب، اور کنگ آف کبڈی، ون مین آرمی سربجیت سنگھ سبھا تہاڑا۔ So thanks, love you very very much, بہت بہت شکریہ، زندہ باد جی۔ آؤ۔ انتظامیہ آلیو، اپنا کم قائم رکھو، اپنی گل تے رہو۔ فوٹوآں والے گراؤنڈ دا بیڑا غرق کرن ڈئے نیں۔ او فوٹوآں والیو بھائیو، معافی دے دیو، خدا رسول دا واسطہ۔ بھائی چادر والیا، جا چل جا، نہایا وی کر میرے بچیا، جا، اللہ تیرا بھلا کرے۔ بھائی زاد، کی حال نیں؟ آ بلال گل کہندا بھائی اسیں وی باہر چلے آں، باقی وی سارے۔ جیو بلال ببر شیر، ہے تے شہزادہ وا، کم تے وڈے کر جانا، گیماں تے وڈیاں کر جانا بلال گل۔ بھا جی آ گئے۔ اور چوہدری شہباز رندھاوا صاحب، ریجنل جنرل سیکرٹری رانا عمران احمد خان صاحب، تھوڑی دیر تک ساڈی سٹیج دی بن گے رونق۔ زندہ باد جی۔ حافظ جی۔ حافظ امجد صاحب۔ حافظ امجد جی، آؤ ادھر۔ سر۔ حافظ صاحب آؤ، کم ہے۔ شاہین آف پاکستان۔ جا چڑھ گیا چوہدری، بہت اچھلدا اللہ جاندا۔ بلال صاحب ایتھے آؤ۔ بلال بھائی ایتھے آؤ، ایتھے آؤ۔ کوئی گل نہیں۔ آہ حافظ صاحب، مائیک لا لو۔ جی، بڑی مہربانی، بہت شکریہ جناب۔ ساڈے سربجیت سنگھ سبھا تھیاڑا جی، اوہناں دے ویر، سپیشلی شکریہ۔ رانا علی شان جی، ویلکم، مہربانی، شکریہ۔ اور جناب ساڈے بلال اسلم گل جی، ویلکم جی، مہربانی۔ لو جی، اک واری جیہڑے لوک اپنے سکے پتراں واسطے پیار کردے نیں، اک واری تاڑی مارو، تاڑی مار دیو یار، تاڑی۔ مہربانی، شکریہ۔ بلال محسن ڈھلوں جی، ویلکم، مہربانی۔ جی آیاں نوں، اللہ دی ذات ایہناں جواناں نوں سلامت رکھے۔ پر اک وقت ہوندا اے، گل ویلے دی اے، سبھناں تے ویلا گزر جاندا اے۔ جوانی ہر بندے تے آؤندی، لیکن ایہہ ویلا ہوندا اے، وقت ہوندا اے، انسان اپنی اپنی پرفارم کر کے جانا اے۔ ایہہ تہانوں پتہ اے کہ ایہہ زندگی مک جان والا اے، ایتھے رہنا کسے نہیں، لیکن جیہڑے چنگے لفظاں نال لکھ جاندے نیں، اوہناں نوں ہمیشہ یاد رکھیا جاندا اے۔ ایتھے ہی ساڈے صفدر پھاٹک جی، اوہناں دی اولاد نے، اوہناں دے صاحبزادیاں نے اج اپنے باپ دے نام نوں روشن کرن واسطے بڑی محنت کیتی۔ جی، بڑی مہربانی۔ لو جی، میچ شروع کرا دیو، مہربانی۔ آؤ، ساڈے پاکستان دا نہیں، دنیا کبڈی دا کنگ، کبڈی پروموٹر سربجیت سنگھ سبھا تھیاڑا، اوہناں دے ویر جناب بلال اسلم گل، رانا علی شان، چوہدری علی وینس، لالا محسن سیروالا، اوہناں سب ویراں نوں جی آیاں نوں۔ لیکن سربجیت سنگھ سبھا تھیاڑا جی، تہانوں اسیں سلوٹ سلام پیش کرنے آں کہ تسیں پاکستان دی کبڈی نوں اوہ پروموشن دتی جیہڑی گھٹ لوکاں دے حصے آئی۔ اسیں تہاڈا تہہ دل توں شکریہ ادا کردے آں کہ سبھا تھیاڑا جی، تہانوں رب سوہنا ایہدوں وی زیادہ چڑھدی کلا دے وچ رکھے کہ تسیں ایہناں جواناں دے نال بھرپور محنت کیتی اور لکھاں نہیں کروڑاں روپئیے تاریخ ساز کبڈی دا میلہ لوایا اور کہندے پہلے دو انعام 50 لکھ روپئیے دے دتے۔ اسیں تہاڈا تہہ دل توں شکریہ ادا کرنے آں کہ بابے نانک دے ناں تے جیہڑا تسیں کبڈی کپ 2025 دے وچ کروایا، اوہدے وچ پہلا انعام 30 لکھ اور 20 لکھ، 50 لکھ روپیہ پاکستانی کرنسی دے مطابق تسیں دتا اور اوہدے نال نال 20-25 موٹر سائیکل دتے گئے اور ہر بندے دے نال بھرپور انعاماں دے نال نوازیا گیا۔ اسیں تہاڈا تہہ دل توں شکریہ ادا کردے آں۔ سربجیت سنگھ سبھا تھیاڑا، ساڈا ویر، اسیں اوہناں دا تہہ دل توں شکریہ ادا کرنے آں۔ بڑی مہربانی، بہت شکریہ۔ لو جی، ساڈے اگلے مہمان جیہڑے اوہ پہنچ رہے نیں، رانا عمران صاحب، ویلکم جناب۔ چودھری اور رندھاوا صاحب، ویلکم جناب، مہربانی، شکریہ۔ کیا بات ہے، چودھری شہباز صاحب، ویلکم جناب، مہربانی۔ رانا عمران صاحب، جی ہاں جناب، مہربانی، شکریہ۔ جنرل سیکرٹری ڈویژنل کبڈی ایسوسی ایشن جناب رانا عمران احمد خان صاحب، ویلکم جی۔ دھکا کردے آ بندے۔ سو ودھیا، پہلا سپر سیمی فائنل ایس سمیں شروع ہون جا رہیا کھیڈ میدان دے اندر۔ ستر فاٹک میموریل کبڈی کپ the ground آپاں کلیئر کریے۔ سو ودھیا میچ دی شروعات، کبڈی دے سپر ڈپر کبڈی کھڈاری ایس سمیں کھیڈ میدان دے اندر دیکھیا جائے گا۔ سکھ رانا منور صاحب وی آئے نیں جی، مہربانی، شکریہ جی۔ لو جی، کبڈی شروع کرا دیو۔ مانی، ایدھر کرسی تے آ جا، گراؤنڈ چ بندہ کوئی نہیں رہن دینا آپاں۔ سر جی، گراؤنڈ خالی کر دیو، گراؤنڈ خالی، کبڈی ہونی آ۔ لو جی، اگر کھڈاری پسند آئے تے فیصل سندھو جی لطف آئے گا انشاءاللہ۔ ذرا تاڑیاں ماریو کری۔ بھائی شہباز، یا تسیں دوسرا موبائل پھڑنا یا اوتھے جانا وا، ایتھے نہیں کھلونا، ایتھے باہر ہونا پینا۔ بھائی شہباز نہیں، بھائی محمد شہباز، ایہہ گنجائش نہیں رکھی آپاں۔ ایتھے بہہ جاؤ۔ آہ دوواں ٹیماں دے اک اک بندہ آ جائے نمبراں والے کول، رفیق گجر دے کول۔ سر جی بندے باہر، سر جی بندے باہر۔ چودھری عرفان اکرم وڑائچ صاحب، کنگ آف کیلگری سر، لطف لیو کبڈی دا ذرا۔ ڈاکٹر مبشر سبحانی گجر صاحب، چودھری مظفر سبحانی گجر، حاجی آصف گجر جی، چھمبو بھنولی جی، ننکانہ صاحب کبڈی کلب بالکل ریڈی، صدقے، زندہ باد ننکانہ صاحب کبڈی کلب، بمقابلہ سانجھا پنجاب، حاجی خورشید عالم سندھو، چودھری عرفان اکرم وڑائچ، کبڈی پہلی قصائیاں دے پت دی، صدقے، زندہ باد جی۔ کبڈی قصائیاں دا پتر، پنڈ 75 لوہکے، اور ایس سمیں کیتا ٹچ اور پہلا پوائنٹ ایس سمیں سانجھا پنجاب کبڈی کلب دے حصے۔ ایدھروں پہلی کبڈی، اک واری مارو تاڑی۔ ایس سمیں بٹوآ دا پتر آ سامنے کہندے شہروز جڑوا، ایہہ دوسری کری تے علی چٹ، ایہہ 2 نمبر توں نکل کے کیتی ٹرائی اور پوائنٹ ایس سمیں دے اتے ننکانہ صاحب کبڈی کلب دا۔ جی آفر صاحب۔ جی، کبڈی پائے گا ایدھرلے پاسے بنٹو، بنٹو جٹ پاکستان آرمی۔ آؤ ہندیاں نوں لایا ہتھ تے رب نوں کیتا یاد۔ دیکھاں گے کبڈی دے اگلے وارے تے۔ سامنے چار جاپھی، علی ظفر کمبوہ، اودھرلے پاسے ورکاں دا پت، وچ سپاں والا اور ٹوکا وی کہندے اج اپنے کمال دکھاؤن لئی بالکل ریڈی۔ لو لگا ورک، عبداللہ ورک، لیکن نمبر ہو گیا بنٹو جٹ دا، نمبر ہو گیا ریڈر دا، پوائنٹ کبڈی دے حصے۔ چل بئی نوجوانا، اگلی کبڈی پائے گا ایدھرلے پاسے، اور چنچل کبڈی کھڈاری، اور ینگسٹر کبڈی کھڈاری، اور سٹائلش کبڈی پلیئر، نوجوان دا نام ایس ویلے اویس بسرا۔ آہ منڈے نے ہک تے ٹچ کیتا، سامنے ڈکن دی کر رہیا۔ آؤ کہندے علی جٹ، لیکن نمبر ہو گیا ایدھرلے پاسے بسرے دا، پوائنٹ کہندے ریڈر دے حصے جڑیا۔ چل بئی نوجوانا، اگلی کبڈی پاؤن دے واسطے میدان دے وچ کون کھڈاری ایدھرلے پاسے کوشش کرے گا، دیکھاں گے۔ آیا بلال جٹ۔ لو 245 تلونڈی، او اشتیاق انصاری، او کہندے عتیق ورک ورگے اوتھوں دے نامور کھڈاری۔ لیکن آؤ دیکھاں گے ورک دا شاگرد منڈا، اودھرلے پاسے ٹوکا، ٹوکا، ٹوکا۔ تاڑی مارو اک واری، سربجیت سنگھ سبھا تھیاڑا جی، کوڈی دے کے۔ ایدھر آؤ، ایدھر آؤ جی۔ ایدھر آؤ جی، ڈاکٹر مبشر سبحانی گجر، چوہدری مظفر سبحانی گجر، اوہناں دا ایس ویلے کہندے 1000 روپیہ ڈھوکے نوں ملیا جناب چوہدری مزمل سعید باجوہ صاحب ولوں۔ کبڈی پا گئے پرلے پاسے احسان پٹو، گھوڑے دے ناں نال جانیا جان والا ایہہ نوجوان میدان دے وچ۔ آؤ ماریا ٹچ، ویکھاں گے سامنے۔ آؤ علی جٹ، لیکن نمبر، نمبر، نمبر ہو گیا۔ اک واری فیر سبحانی برادران اور عرفان والا صاحب۔ لؤ ایدھرلے پاسے کبڈی پاؤن دے واسطے۔ آ سوبا گجر کھیڈ میدان چ، آ لگا ای سدا آیا، آ مارو تاڑی، سوبا گجر تے سدا آیا۔ بلے، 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 بلے۔ ننکانہ صاحب کبڈی کلب، چوہدری مظفر سبحانی گجر، جناب چوہدری، ایدھر آ، ایدھر آ چوہدری مزمل سپا والیا، ایدھر آ، تیرے واسطے انعام، جناب چوہدری مزمل سعید بھائی، ایدھر آ سپا والیا، ایہہ تیرا انعام۔ ایدھروں فیر ایہہ اگلی کبڈی پائے گا، ایدھر آ سپا والیا، میرے کول تیرا انعام اے، جناب چوہدری مزمل سعید باجوہ صاحب ولوں تیرے واسطے انعام۔ ایدھروں فیر کبڈی پاؤن واسطے تیار بر تیار، اک واری تاڑی مارو۔ او جی، کبڈی سیزن the best. Doctor مبشر سبحانی گجر صاحب، کوڈی ویکھ کے چوہدری عرفان والا صاحب، ایدھر سربجیت سنگھ سپا تھیڑا جی، کبڈر دا ناں بلال محسن ڈھلوں، اتھرا جٹ، دنیا کبڈی دا وڈا کھڈاری۔ ایدھرلے پاسے اج اٹھ چک پنج گرائیں دی دھرتی تے ہون والا کبڈی دا میلہ، اوہ ساڈے بزرگ صفدر پھاٹک دے ناں تے ہون والا کبڈی دا کپ۔ ایدھرلے لؤ نمبر ہو گیا سپا تھیڑا جی، کوڈی ویکھ کے۔ لؤ جی، جیہڑا جاپھی جپھا کرے گا، آؤ جی، بلال اسلم گل صاحب 2000 روپیہ دین گے۔ علی ظفر کمبوہ، علی ظفر کمبوہ، آؤ دیکھ، تاڑی مارو یار جی۔ سربجیت سنگھ شمبا تھیاڑا اور بلال اسلم گل، اوہناں نے نال اپنا 2000 روپیہ وصول کرو جی۔ لؤ ایدھرلے پاسے کبڈی پائے گا فیر فیصل وٹو اور 70 والے دی دھرتی، علاقہ ننکانہ صاحب۔ دیکھاں گے بلال اسلم گل جی، منڈا کبڈر تگڑا اے، سٹائلش پلیئر اے، نوجوان ارسلان وٹو دا ویر اے۔ لؤ اودھرلے پاسے وی جاپھی نے پورا قابو کیتا۔ دیکھاں گے سامنے لگا ہویا زور، کوشش چلدی ہوئی جی۔ آؤ، آؤ، اک انک ہور دیکھدے آں، ایہہ کیہڑے گبھرو دے حصے پلے۔ چوہدری مزمل سعید باجوہ صاحب ولوں تیرے واسطے جائے گا انعام۔ آؤ صدقے، ایدھر آ وٹو، تیرے واسطے جائے گا انعام، جناب چوہدری مزمل سعید باجوہ صاحب ولوں 1000 روپے۔ وٹو تیرا انعام آ ببر شیرا۔ اور میرا ویر بلال گل ہر جپھے دا 2000 روپیہ، سرمجیت سنگھ شمبا تھیاڑا۔ جی، چوہدری عرفان اکرم وڑائچ صاحب، کنگ آف کیلگری، ساڈے حاجی خورشید عالم سندھو صاحب، جنہاں نے موٹر سائیکل دین دے، اوہ کہندے اپرالے کیتے، دنیا کبڈی چ اک وڈا نام اے۔ اودھرلے پاسے ڈکن دی کوشش، منڈا پورا پھڑن دی کر رہیا ٹرائی، لیکن نمبر ہو گیا۔ ایس سمیں حاجی خورشید عالم سندھو صاحب زندہ باد جی، سانجھا پنجاب کبڈی کلب دے حصے اک پوائنٹ ہور جڑیا اے۔ چل بئی نوجوانا، اگلی کبڈی۔ جی، ڈاکٹر مبشر سبحانی گجر صاحب، چوہدری مظفر سبحانی گجر صاحب، ننکانہ صاحب کبڈی کلب، سربجیت سنگھ شمبا تھیاڑا، ساڈے ویر جنہاں نے کبڈی واسطے بھرپور محنت کیتی۔ آؤ دیکھنا اے، مزمل سعید باجوہ صاحب اودھر، اودھر کہندے کون؟ سانجھے پنجاب کبڈی کلب دا منڈا، کوشش پوری کیتی لیکن آیا بس۔ جی، شیرا براڑ ساڈا ویر اور منٹو لمبردار، بڑی مہربانی، بہت شکریہ۔ رانی کے کینیڈا آیا۔ ایدھرلے پاسے فیر اک واری کبڈی پائے گا جٹاں دا پت، عتیق ورک دا شاگرد، 255، 245 تلونڈی گوجرہ، ضلع ٹوبہ ٹیک سنگھ۔ اودھر سپاں والا علی ظفر کمبوہ، کون، کون، کون؟ او سپاں لگ گئی، اک دا رنگ کالا، اک دا کچھا کالا، لیکن نمبر ہو گیا سانجھے پنجاب کبڈی کلب دے حصے۔ حاجی خورشید عالم سندھو صاحب، چوہدری عرفان اکرم وڑائچ صاحب، کوڈی ویکھ کے، کوڈی ویکھ کے جی۔ ایدھروں فیر پائے گا کبڈی، او وٹوآں دا پتر احسان وٹو، او سامنے علی جٹ، او 2 نمبر توں نکل کے کیتا حملہ، او پوائنٹ ایس سمیں وٹو اپنی ٹیم ننکانہ صاحب کبڈی کلب دے حصے جوڑ رہیا۔ ایدھروں فیر کبڈی دا ناں سوبا گجر، اک کنڈی تے کبڈی دا سکندر، دوسری کنڈی سپائیڈر مین، کلام فرید ڈھوکا، میاں مقدس، آؤ لگئی ایس سمیں چوہدری عرفان والے دا شاگرد، جناب چوہدری مظفر سبحانی گجر، جناب چوہدری مظفر سبحانی گجر اور حاجی آصف سرا صاحب، شبو بروہی، لیندے پئے چس۔ آ جا وی، تیرا نام عبداللہ ورک۔ ایدھر۔ جناب دلاور کیرے واسطے جائے گا۔ انعام میرے مہماناں ولوں جناب چوہدری مزمل سعید باجوہ صاحب ولوں 1000۔ ایدھر فیر کبڈی والا بوبا والا، آہ سامنے علی، دوسری کنی چنڈوئے دا پت شیروز چنڈوا، نوید جٹ، کیہڑا گبھرو ایس سمیں کرائے گا بلے بلے۔ چون وچوں دیکھدے آں، آہ لگا شیروز چنڈوا، پوائنٹ ایس سمیں ننکانہ صاحب کبڈی کلب دا۔ ایدھر ابو جناب چوہدری مزمل سعید باجوہ صاحب ولوں تیرے واسطے جان گے انعام۔ جی ہاں فوج امجد صاحب۔ جی، اگلی کبڈی پاؤن دے واسطے فیر آئے ہائے نواز باجے دا کہندے ویر چھوٹا، اودھر چوہدری شہباز اور ماما صاحب کبڈی ویکھ کے، رانا عمران صاحب، رانا منور صاحب، ساڈے بزرگ، ساڈے لیڈر رانا منور صاحب وی بیٹھے ایس کبڈی نوں انجوائے کر رہے نیں۔ اودھر ساڈے شمشاد صاحب، آئے ہائے مالہا صاحب، سی سی ڈی والیو، انج انکوائری کر دیو نا جداں آہ منڈا کرن ڈیا۔ لو نمبر ہو گیا چوہدری عرفان اکرم وڑائچ، حاجی خورشید عالم سندھو، اوہ ساڈے ویر بھرپور محنت کردے ہوئے کبڈی نوں اوہ کہندے کسے مقام تے کھڑن واسطے آیا۔ ایدھرلے پاسے فیصل بٹو اگلی کبڈی پائے گا فیر ننکانہ صاحب کبڈی کلب دے ولوں ڈاکٹر آہ صدقے، آہ فیر کنڈی توں نکل کے لگے جاپھی۔ پوائنٹ ایس سمیں فیصل بٹو دا ننکانہ صاحب کبڈی کلب دے حصے۔ فیر کبڈی پائی۔ لو جی، پہلی واٹر بریک، ایس سمیں آرام دے پل کھیڈ میدان دے اندر۔ جی آفتاب صاحب۔ پہلی واٹر بریک جی، پوائنٹ دسو جی، پوائنٹ دسو، پوائنٹ، پوائنٹ کی نیں جی، پوائنٹ جی؟ واٹر بریک، پہلی واٹر جی۔ اچھا، ہجے نہیں، ہجے نو، ہاف ٹائم۔ Okay, okay. فریاد علی صاحب ساڈے درمیان۔ اور انتہائی شکریہ کردے عرفان والا جی، بہت شکریہ عاصم تارڑ جی، بہت شکریہ چوہدری مبشر سبحانی گجر صاحب، مظفر سبحانی گجر صاحب، سمبھو پرولی جی، ننکانہ صاحب کبڈی کلب۔ اور پانی دیو جی، پانی ہیگا؟ پانی کیتا بندوبست؟ ایہہ پانی دیاں دو دو بوتلاں دیو، دو دو بوتلاں۔ اور بہت بہت تھینکس کردے آں سربجیت سنگھ سبھا تہاڑا، انٹرنیشنل کبڈی پروموٹر، اور بلال اسلم گل بھرا دی محبت دا بہت شکریہ۔ چوہدری عرفان اکرم وڑائچ صاحب، کنگ آف کیلگری، کہ پانیاں نوں تانگھ ہے پتناں دی تے پردیسیاں نوں آس اے وطناں دی۔ چوہدری عرفان اکرم وڑائچ صاحب، so thanks, love you very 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 much, بہت شکریہ۔ منٹو نمبردار جی، بہت شکریہ۔ شیرا براڑ جی، بہت شکریہ۔ اور میرے بھائی سربجیت سنگھ سبھا تہاڑا، بلال اسلم گل بھرا ولوں اچیچا طور تے سارے ریفریاں واسطے 1-1 ہزار روپے دا سامان آ اور 20,000 روپے مینوں محبت کیتی گئی چھبا جی بھا جی ولوں۔ ایہناں دے پیسے بہت مقروض ایہناں دا میں، اللہ ایہناں نوں سلامت رکھے۔ ایہناں دا پیار ہے بلال اسلم گل میرے بھرا دا کہ اچیچا طور تے میرے واسطے 20,000 روپیہ، ایہہ وکھرا اک کمیٹی چ حصہ پے گیا ایہناں دا جی۔ اللہ ایہناں نوں سلامت رکھے۔ سب ریفریاں واسطے سنمان ہے، ایہناں دا بہت شکریہ۔ چوہدری عرفان اکرم وڑائچ صاحب دی محبت دا بہت بہت شکریہ، سو تھینکس۔ چھبا بھا جی، love you very very much، مالک سلامت رکھے۔ کبڈی نال پیار کردے ہو، کبڈی نال محبت کردے ہو، سو تھینکس۔ اور بہت شکریہ چوہدری عرفان اکرم وڑائچ صاحب، میرے بھرا ولوں اچیچا طور تے کمنٹیٹرز واسطے اچیچا طور تے 50,000 روپے دی محبت آ۔ بہت شکریہ مبین گل جی، صدقے زندہ باد آ۔ لو جی۔ بھائی، جنہاں نوں کوڈی دا مزہ آ رہیا، اک واری تاڑی مارو، تاڑی مار دیو۔ آپریٹر بھائی، جے کوئی بیٹری بدلن the chance ہے تے کر لو، جے کوئی ہے کہ ہجے چل رہیا ہیگا۔ اچھا، ایتھے ٹھیک ہے، اوہناں کہیا ایتھے سگنل رہندے آ۔ بالکل، اج آپریٹر وی نہاتا لگدا۔ مہربانی نہائی دا۔ مہربانی، شکریہ جی۔ لو جی، واٹر بریک توں بعد آپاں فیر جڑاں گے میدان دے وچ۔ بڑی محبت جناب چوہدری ساڈے آئے ہوئے چوہدری فیصل سندھو صاحب، بڑی مہربانی، بہت شکریہ، thank you جی۔ لو، ایدھرلے پاسے۔ اذان ہو رہی، اذان تے نہیں ہو رہی؟ ہاں جی۔ جی۔ چل وی بنٹو، چھوڑیا پا کبڈی۔ نہیں، واٹر بریک توں بعد فیر جڑنے آں۔ ہاں، بنٹو دی کبڈی۔ سو بلے بلے ہوندی دیکھاں۔ ہاں، کیہڑا ودھ کے ٹرائی کروگا؟ ہاں، کیہڑا ٹرائی کروگا؟ دیکھاں گے فیر منڈا کیہڑا ٹرائی کر۔ او غلام سعید ٹوکا، ٹوکا۔ ہاں، بلال اسلم گل۔ ہاں، ویکھیں چھبا کھوڑا جی۔ ہاں، محبتاں دا شکریہ۔ وی وڈے تیرا ٹوکیا مزمل سعید باجوہ توں آ۔ ٹوکیا تیرا ذرا۔ ٹوکیا تیرا مزمل سعید باجوہ صاحب، بھئی نوٹاں دی بارش کردے ہوئے۔ سو بڑی مہربانی، محبتاں دا شکریہ جناب مزمل سعید باجوہ جی اور چھبا تھیاڑا جی، ہرمن تھیاڑا جی، جونیئر تھیاڑا جی، لال اسلم گل، ہاں وڈے مان کردے ہوئے ایدھر بوبا بالا، سو وڈے مان کردے ہوئے بوبا بالا جی۔ ہاں، چوہدری فیصل سندھو ولوں بھئی 10,000 صاحب مان سمان پجیا۔ سو ایدھر کبڈی بوبے بالے دی، چل وی بالیا سوہنیا پا کبڈی، بوبا بالا۔ ہاں، دیکھاں گے کہ پتھراں چ موتی رولدا، او جد وی بولی بولدا۔ ایدھر چکیا ہویا، بجے گی وسل، کور ٹچ دا اشارہ، بھئی نمبر بوبے بالے دا، نمبر بوبے بالے دا۔ بند نہ کریا کر۔ چل وی سوہنیا، پا کبڈی، بئی کبڈی پاؤن دے واسطے۔ آؤ کہندے بلال جٹ، کڈھ کے بٹ کھڑکا کے پٹ بلال جٹ۔ کہندے جٹ دی یاری، ہو فر لگ گیا۔ ہاں کہندے علی ظفر کندے، ہو کبڈی دا سکندر کہندے آ۔ ہاں بلال اساں دل نوں مان آ، چپ تھوڑے نوں مان آ۔ ہاں بلے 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 بلے۔ آ لے لو بھائی۔ او سواد آ گیا تے تاڑی نہ۔ ادھر آ، علی ظفر کندو، ادھر آ، مزمل سعید باجوہ کول آ ذرا۔ آ مار کردا ہویا مزمل سعید باجوہ، بئی نوٹاں دے۔ سو ادھر فیر عمران مالا جی، عثمان مالا جی، جی بہت بہت شکریہ۔ چل وی احسان بٹو سوہنیا، پا کے کبڈی، احسان بٹو دی کبڈی۔ بٹو کہ گھوڑے وانگوں دوڑدا تے پائی جاوے دوریاں، مان چنگائیاں نوں پھڑ پھڑ بوریاں۔ ادھر فیر نبیل دے ہتھ چھوٹے کالے والا لگا، پر نمبر ہسدا نچدا ٹپدا کر گیا پوائنٹ the اضافہ احسان بٹو۔ جی، ادھرلے پاسے قصائیاں دا پت اگلی کبڈی پاؤن۔ اگلیاں ٹیماں جی، بھائی اگلیاں دوویں ٹیماں، دوویں کلب وچ میدان تے پہنچو جی۔ آہ دیکھ سپاں والا، او سیکرٹری صاحب، سپاں والا لاگوں دیکھ لو۔ آہ دیکھنا صدر صاحب، اور رندا منڈا عبداللہ ورک۔ بس ورک بھائی، اک واری ادھرلے پاسے آ۔ ورک اک واری۔ چوہدری مزمل سعید باجوہ صاحب ہر کھڈاری واسطے ہزاراں روپیے دے رہے نیں، مہربانی۔ ادھر سندھو صاحب، چوہدری عمران والا صاحب، بڑی مہربانی، بہت شکریہ، زندہ باد۔ ادھرلے پاسے فیصل بٹو، اج کہندے صفدر پھاٹک میموریل کبڈی کپ۔ اوہ منڈا تمبی والا لگ گیا، لیکن نمبر ہو گیا، رانا پورا لگا، لیکن نمبر فیصل بٹو دا ہویا۔ ننکانہ صاحب پوائنٹ ہور جڑیا۔ ادھر بلال اسلم گل، چوہدری علی بینس اور لالا محسن نصیر والا، زندہ باد جی۔ ادھرلے پاسے آیا منٹو، ادھر چوہدری جاوید گجر، کنگ آف کبڈی، چوہدری جاوید گجر صاحب، بڑی مہربانی، بہت شکریہ۔ آؤ دیکھنا صدر انجمن گجراں فیصل آباد، آؤ منڈا لگا لیکن نمبر ہو گیا جی۔ حاجی آصف سراج صاحب، مکہ شریف والے، بڑی مہربانی، بہت شکریہ جی۔ حاجی آصف صاحب، ادھرلے پاسے آیا اویس بسرا، چوٹی مٹی دا کھڈاری۔ ادھرلے پاسے دیکھاں گے سندھو صاحب، کدی کدی چھالاں اگے آ جاندیاں نیں۔ ادھر کہندے ڈبل ٹچ دی منگ کیتی جا رہی ہے، پر ادھر کہندے پھڑیا ہویا، لپیٹا پایا، بھرپور طریقے نال کنفرم جپھا۔ جاپھی ادھر آؤ جی۔ ہاں، شروز جنجوعہ بھائی، ادھر مزمل سعید باجوے کول شروز جنجوعہ۔ شروز ادھر آ، شروز جی۔ چل بھئی نوجوانا، ادھر فیر ورکاں دا پت عتیق ورک، اوہدا شاگرد منڈا اگلی کبڈی پاؤن دے واسطے۔ ادھر چوہدری جاوید گجر صاحب، ادھر حاجی، آؤ کہندے ادھرلے پاسے حاجی آصف صاحب، کوڈی ہو گئی ریڈر دی۔ چوہدری عرفان اکرم وڑائچ، حاجی خورشید عالم سندھو، جنہاں نے بھرپور محنت کیتی اس کبڈی واسطے۔ آیا بھوبا والا، پنچک کمال پور، سرگودھا روڈ، فیصل آباد، چھوٹی وڈی دا کھڈاری، قد چھوٹا تے کم چوکھا، منڈا تگڑا ریڈر ہے۔ میدان دے وچ دیکھاں گے، آؤ دیکھ نیتے جٹ دے نال ٹکر۔ ادھر کہندے کبڈر ننکانہ صاحب دا، ڈاکٹر مبشر سبحانی صاحب، چوہدری مظفر سبحانی گجر صاحب، چوہدری عرفان بھالا صاحب، نمبر ریڈر دے حصے، کبڈی فیر قصائی دی۔ چل وی قصائیا سوہنیا، پا کے کبڈی، ادھر فیر منڈا قصائی، تے بداماں نال نہیں آؤندیاں عقلاں، عقل آؤندی اے دھکے کھا کھا کے، بندہ برانڈ نہیں بندا، او پاؤندی گچی دے برانڈ پا پا کے، اگر لیگ نوں گوڈیاں تھلے لے کے چنگی طرح سمجھاؤنا پیندا۔ اک نہ تاں ناپ رکھدے، او دوجا ناپ آپ بناؤنا پیندا اے۔ اک ٹوکا لگا، پر نمبر فیر کہندا منڈا قصائی ہک دی ہور دے پوائنٹ the وادھا کر گیا۔ چل وی، ادھروں فیر منڈا بٹواں دا احسان بٹو، گلفام بٹو دا چھوٹا ویر، اگاں ول ودھدا، کی چک دی دھرتی اے، پولے قدماں دے نال اگاں ول ودھدا ہویا۔ چل وی سوہنیا، پا کبڈی، کبڈی ہوئی بئی، ادھروں فیر منڈا لگا، او بلے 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 ہو گئی ہوئی۔ ہاں ہاں، جبیر آیا فیر ادھر مزمل سعید باجوہ کول آ، آ جا عمران والے کول آ، مزمل سعید باجوہ کول آ جا، آ لے اپنا نام تگڑے جپھے تے، آ نوٹاں دی کردے ہوئے بارش۔ مزمل سعید باجوہ جی، عمران والا جی، عثمان والا جی، اور ادھر فیر کہندے کبڈی بنٹو دی۔ ہاں بنٹو سوہنیا، پا کبڈی، بئی بنٹو کبڈی دے، ہر ریت دی بوری ورگا منڈا جسا۔ ادھر سپاں والا، ادھر دیکھاں گے عبداللہ ورک، ہاں کیہڑا ودھ کے ٹرائی کردا، ہاں کیہڑا ڈال آ گیا عبداللہ، ہاں ورک لگا، پر نمبر کہندے فیر اوہ ہک دی ہور دے پوائنٹ the وادھا کر گیا۔ چل وی فیصل سوہنیا، پا کبڈی، بئی فیصل بٹو، ادھر بٹو فیصل، آہ کمالاں کری جاندا۔ اودھر دیکھاں گے، اوہ ماردا ہویا چھالا، نچدا ٹپدا کر گیا پوائنٹ دا اضافہ۔ ایدھر سربجیت سبا ٹھیارا جی، ہرمن ٹھیارا جی، جونیئر ٹھیارا جی، اور بلال اسلم گل وی مار کردے اس گبھرو نوجوان تے۔ چل وی سوہنیا قصائیا، پا کھاں کبڈی، ہاں کبڈی پاؤن دے واسطے منڈا فیر، ہاں کہندے قصائی دی پائی ہوئی کبڈی۔ ہاں نواز واجے دا شیشہ، ہاں پھدا پر ہویا پیا۔ دیکھاں گے ٹرائی کر گیا منڈا، ہاں کر گیا منڈا ٹرائی، ہاں بلے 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 بلے۔ ہاں میاں مقدس، ہاں کر گیا پوائنٹ دا وادھا کرا میاں مقدس۔ ایدھر مزمل سعید باجوے کول، ایدھر چودھری عمران والے کول آیا فیر ایدھر۔ مقدس، ایدھر آ پتر، مقدس ایدھر، ایدھر جلدی آ ذرا۔ ہیلو، ہیلو، جی ٹھیک ہے، ٹھیک۔ جی مہربانی چودھری جاوید گجر صاحب، بڑی مہربانی، بہت شکریہ۔ ملک تاج صاحب، چیئرمین صاحب، بڑی مہربانی۔ حاجی طاہر ڈوگر صاحب، ساڈے سٹیج دی زینت۔ حاجی آصف صاحب، بڑی مہربانی۔ تے ڈاکٹر اشفاق صاحب، اوجر چودھری فیصل سندھو صاحب، جنہاں دے ولوں ساڈے واسطے 10,000 روپیہ سنمان، thank you, مہربانی، شکریہ جی۔ جی چودھری جاوید گجر صاحب، بڑی مہربانی، بہت شکریہ۔ ایدھر کبڈی پائے گا کون جی؟ چل بسریا چل، دیکھاں گے اج بڑیاں ٹک ٹاکاں بننیاں صرف اس گل تے کہ وڈے کھڈاری میدان دے وچ۔ اج کمال ہوئی پئی، بلے بلے ہوئی پئی۔ حاجی آصف صاحب توجہ، ایدھرلے پاسے ساڈے رانا صاحب، thank you, مہربانی۔ رانا منور صاحب، بڑی مہربانی، بہت شکریہ۔ کبڈی ایدھرلے پاسے فیر جٹاں دا پت، اودھر سپاں والا ویکھنا چاہندا اے کہ میں پچھلے بدلے کلیئر کراں گا۔ لؤ، آؤ لپیٹیاں نال ای تاڑی، تاڑی مار دیو یار اک واری۔ اوئے ہوئے ہوئے۔ لؤ جی سپاں والا۔ سپاں والیا اُرے آ، حاجی آصف سراں کول۔ او ڈھول، او ہن تینوں سد لیا، سانوں معافی دے۔ ایدھر آ سپاں والیا، سپاں والیا۔ مزمل سعید باجوہ کول۔ ایدھر آ، اودھر شبا سیالا بھج لو، تیرے واسطے مان، مزمل سعید باجوہ تیرے واسطے مان، ایدھر آ۔ 1000 روپے حاجی آصف سراں، 1000 روپے چودھری جاوید گجر، صدقے زندہ باد۔ سرگودھے روڈ دی کوڈی اے، اللہ دے حکم نال مہنگی کر کے جانی اے انشاءاللہ، گھبراؤ نہ تسی۔ صدقے۔ ایدھر حاجی سلمان مغل، او بلے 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 کراؤندا ہویا، او ویکھاں گے، آ للکارا وجدا، دھکے وجدے۔ او کپ ہو گیا سردر فاٹک مغلیہ کبڈی کپ۔ او بلے بلے ہو گئی، للکارے وجدے آ۔ جی، ہاف ٹائم جی۔ لو جی، ہاف سماں ہو گیا۔ سائیڈاں چینج کرو بھائی، اگلے کلب دوویں آ جاؤ۔ مہربانی کرو، اگلے کلب، ہاف ٹائم چ گل ہوئی سی کہ اسی سد لواں گے۔ مہربانی کرو، آ جاؤ، آ جاؤ اگلے دوویں کلب۔ لو جی، 11 پوائنٹ سانجھا پنجاب کبڈی کلب۔ جی، بڑا تگڑا میلہ ہو۔ کاشف حسنی آرٹسٹ بندہ چاہ لے کے آیا، سنگر، انٹرنیشنل سنگر، اللہ جاندا، اللہ ایہنوں سلامت رکھے۔ ایدھر آ کاشف۔ بھائی کاشف، تیری زندگی دی خیر ہووے، مہربانی، اللہ تیرے گلے چ سارے کالے پورے کر دیوے۔ ہاں جی، لو جی، مہربانی، وچ جاؤ۔ پوائنٹ شیئر کریے حافظ صاحب۔ اچھا جی، گل سنو، پوائنٹ کھلار لو۔ ایس ویلے ساڈے اس کمیٹی ولوں، سپیشلی صفدر پھاٹک میموریل کبڈی کپ دی جیہڑی انتظامیہ کمیٹی، اوہدے ولوں جناب مزمل سعید باجوہ صاحب ولوں، ایہہ اپنا صفدر شاد انٹرنیشنل کبڈی کمنٹیٹر، اوہناں نوں سنمان دے طور تے انعام دتا جا رہیا۔ مہربانی کرو، اک واری تاڑی مارو، تاڑی مار دیو جی، ہتھ پاؤ جی۔ جی متین گل، موٹر پبلک، thank you. بلال اسلم گل، ایدھر آؤ جی، بلال اسلم گل، ایدھر لاگے آ جاؤ۔ لو جی، انتظامیہ ولوں 50,000 روپیہ صفدر شاد انٹرنیشنل کبڈی کمنٹیٹر، اوہناں واسطے۔ بلال اسلم گل جی، ذرا ایدھر آ جاؤ۔ بلال صاحب آؤ جی، ایدھر نال ویڈیو اپنا تصویر بناؤنی اے، مہربانی۔ آ جاؤ، آ جاؤ، لاگے آؤ۔ ایہہ ہے صفدر پھاٹک میموریل کبڈی کپ۔ میں ریکویسٹ کراں گا، جناب مزمل سعید باجوہ صاحب چند گلاں کرن گے۔ لو جی، عرفان اکرم وڑائچ صاحب ساڈے ویر، اوہناں دا وی تہہ دل توں شکریہ، مہربانی۔ جناب حاجی آصف سرا صاحب، جناب دے ولوں ساڈے واسطے انعام، شکریہ، مہربانی، thank you جی۔ آپ بناؤ جی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ میں سب توں پہلاں تے اج دے اس خوبصورت کبڈی دے میلے دے آرگنائزر، جنی وی ٹیم، اٹھ چک پنج گرائیاں، والا برادران تے ایہناں دی ساری ٹیم دا بہت مشکور ہاں کہ ایہناں اینا خوبصورت جیہڑا میلہ اے سجایا اے۔ تے اسی کیونکہ پنجابی آں، ملک صفدر صاحب آکھدے ہوندے نیں وی پنجابیاں دا خون ٹیسٹ کراؤ تے کبڈی پازیٹو نکلدی اے۔ تے کبڈی ساڈا کلچر اے، اس کلچر نوں زندہ رکھن لئی انج دے میلے ہونے چاہیدے نیں۔ اور اج دے ایہہ دن چ خاص طور تے اپنے وقت دے اک لیجنڈ پلیئر استاد صفدر، جنہاں دا نام والدین نے صفدر رکھیا، لیکن کبڈی دے گراؤنڈ نے، کبڈی دے میداناں نے اوہناں نوں پھاٹک دا نام دتا۔ اوہ اک جاپھی سن۔ گل صاحب وی اک بیسٹ جاپھی نیں، پاکستان دا مایہ ناز ناں نیں۔ ایہناں نوں پتہ ہوئے گا وی پھاٹک ناں کیوں دتا جاندا اے کہ اوہناں نے اپنی کبڈی دی خدمات دے اندر جپھے ایس لیول تے لائے تے اوہناں دا جیہڑا والدین نے ناں دتا، اوہ ناں پچھے رہ گیا تے جیہڑا کبڈی دے میداناں نے اوہناں نوں ناں دتا، اوہ ناں اج تک زندہ اے۔ اج اوہناں نوں تقریباً 1 سال ہو گیا ایس دنیا توں گیاں۔ اللہ پاک اوہناں نوں جنتاں چ جگہ دے۔ تے میری ایہہ ریکویسٹ اے چینلاں دے ذریعے، کیونکہ چینلاں دے ذریعے کبڈی ہن انٹرنیشنل ہو گئی اے، کہ ایس طرح دے جیہڑے کبڈی لیجنڈ دنیا توں چلے گئے نیں، اوہناں دے ناں تے لازمی میلے، کبڈی دے میچ کروائے جانے چاہیدے نیں۔ تے ایہہ مان سنمان کبڈی دے کمنٹیٹر ملک صفدر صاحب واسطے وی کمیٹی ولوں۔ دو لفظ ملک صفدر صاحب لئی بولاں گا کہ ملک صاحب نہ صرف کمنٹیٹر نیں، حافظ صاحب میں معذرت دے نال، تسیں بھائی او، بڑے اچھے کمنٹیٹر او، اعجاز پارس بھائی بڑے اچھے کمنٹیٹر نیں، سارے ای کمنٹیٹر بڑے اچھے نیں، لیکن ملک صاحب نوں میں کجھ کولوں ہو کے ویکھیا اے کہ پچھلے سال جدوں گل صاحب دے پنڈ ٹورنامنٹ ہویا، ایہناں نے سارے دا سارا جیہڑا نا اوہ ملبہ ملک صاحب دے موڈھیاں تے پا تا، لو جی تسیں چاچا آپ ای ایہنوں آرگنائز کرانا اے۔ تے میں چاہنا کہ ملک صاحب نوں وی کبڈی the ground چوں ناں ملے۔ ہمیشہ کمنٹیٹر ناں دیندے نیں، ایہناں نوں کبڈی پروموٹر دے طور تے وی جیہڑا نا ناں جانیا جانا چاہیدا اے۔ ملک صفدر نہ اک کبڈی کمنٹیٹر اے بلکہ اک کبڈی پروموٹر اے۔ ایہناں دا ناں اے چاچا صفدر، چاچا کبڈی۔ صفدر کبڈی پروموٹر۔ ہاں جی، ہاں جی۔ صاحب، تسیں اپنے ہتھاں دے نال ملک صاحب دی ایہہ تھوڑی جیہی خدمت۔ ملک صفدر شاہ صاحب، آؤ جی اگے، 50,000 روپے نال سنمان اے۔ تاڑی مار دیو، تاڑی مار دیو اک واری تاڑی۔ مزمل سعید باجوہ صاحب ہتھ لاؤ جی، چوہدری عمران صاحب ہتھ لاؤ ایس اپنا جیہڑا نا جی۔ جی، بسم اللہ۔ نال لگو جی۔ السلام علیکم۔ پہلوں تاں میں thank you کراں گا اپنے باجوہ صاحب دا، جنہاں نے ایڈا وڈا ایونٹ، تے والا برادراں دا، جنہاں نے ساریاں نے مل کے ایڈا وڈا ایونٹ کیتا۔ باقی جیہڑی باجوہ صاحب نے گل کیتی آ کہ جیندیاں نوں سارے یاد رکھدے آ، مزہ تے فیر آ، جیہڑے ایہہ دنیا توں چل گئے اوہناں نوں یاد رکھیے۔ لیکن ایداں کپ ہونے چاہیدے آ۔ جیہڑے باہر دے پروموٹر آ، اوہناں اگے وی میں ریکویسٹ کروں گا، سارے کلباں والے اگے وی، کہ یار جنا جنا ہو سکدا سارے مل کے جیہڑے ساڈے ایداں دے پلیئر دنیا فانی توں چل گئے آ، آپاں اوہناں دے نام دا وڈا کپ کرایا کریے۔ تے باقی انشاءاللہ تعالیٰ اسیں وی جنے جوگے ہوئے نال موڈھا گانہہ توں لاواں گے باجوہ صاحب ہوناں نال۔ تے باقی بہت بہت thank you سارے بھراواں نوں بہت۔ چند گلاں صفدر شاہ صاحب تسیں وی کرنیاں نیں، اک گل۔ ہاں جی، اک گل جی۔ جی، بہت شکریہ والا برادران اور خصوصی طور تے جیہڑے میرے متر نیں عمران والا جی، عثمان والا جی، عدنان والا جی اور عرفان والا وی ساڈا بھرا اے، بابا خالد وی ساڈا ویر اے۔ ایہناں نے میلہ ترتیب دتا اور ایہناں دی مہربانی اے کہ سانوں ایہناں نے بہت عزت دتی کہ اسیں بہت ایہنوں مینج کرن۔ اج توں بعد صفدر شاہ صاحب انشاءاللہ مہمان خصوصی جان کرن گے۔ بلال اسلم گل صاحب دا، مزمل باجوہ صاحب دا بہت شکریہ ادا کراں گے کہ جیہو جیہے میرے بہت خوبصورت دوست نیں، بڑے محبت والے جی نیں، مالک ایہناں نوں سلامت رکھے۔ لو جی، میچ نال جڑیے، کبڈی شروع ہو گئی اے۔ ہائے او سپاں والیا، آ سپاں والا مناندا ای پیا اودھر۔ بڑی مہربانی، بہت شکریہ، زندہ باد جناب چوہدری حاجی آصف سراج صاحب، بڑی مہربانی، ڈاکٹر اشفاق صاحب زندہ باد جی۔ اور ادھرلے پاسے ملک تاج صاحب ساڈے بزرگ، اوہناں دا وی شکریہ، مہربانی۔ اور جناب سردار طاہر ڈوگر صاحب، thank you. Chaudhry Javed گجر صاحب، صدر انجمن گجراں فیصل آباد۔ لو پوائنٹ ریڈر دے حصے، نمبر ہو گیا کبڈر دا۔ ننکانہ صاحب کبڈی کلب، ڈاکٹر مبشر سبحانی گجر صاحب، چوہدری مظفر سبحانی گجر صاحب، جنہاں دے پنڈ انشاءاللہ تعالیٰ چاچو نذیر سبحانی، نذیر سلطان سبحانی میموریل کبڈی کپ 13 فروری، عرفان والا صاحب 13 جی، جی انشاءاللہ 13 فروری، 129/15 دی دھرتی تے وڈا میلہ لگ رہیا۔ ایدھرلے پاسے فیر علی ظفر کمبوہ، سیانا، تجربے کار، پوری جاچ والا منڈا، پوری کوڈی دی کٹ وڈ نوں جانن والا کھڈاری۔ ایدھر دیکھاں گے، لگا ہویا جپھا، کوشش چلدی رہی، لگا اے زور لگے پئے نیں، لیکن بلے بلے ہوئی۔ پوائنٹ جاپھی دا جی، پوائنٹ علی ظفر کمبوہ، ننکانہ صاحب کبڈی کلب دے واسطے۔ سربجیت سنگھ شمبا والا جی، آؤ ساڈے ویر بلال اسلم گل جی، نمبر جاپھی دا ہویا۔ اگلی کبڈی پائے گا فیر ایدھرلے پاسے حاجی سلمان مغل۔ کبڈی دے اگلے وارے تے نوجوان پجیا حاجی مرزا محمد نعیم لوہار، جیہڑے اس نوجوان تے بھرپور مان کردے نیں۔ دیکھاں گے سامنے منڈا پچھے ہویا، جھکانی دے کے دیکھ، بلے بلے، نمبر ہو گیا اس سمیں اک پوائنٹ ہور ودھیا، پوائنٹ ہو گیا ننکانہ صاحب۔ سارے بندے گل مندے نیں، دو تن بندے باہر نئیں جان ڈئے۔ ایہہ وعدہ کرن ڈئے، کوڈی نال بے عزتی ہوئے گی فیر۔ بھائی جے چٹے کپڑیے باہر چل جاؤ، خدا دا واسطہ باہر چل جاؤ۔ مہربانی آ، باہر چل جاؤ۔ مانی ملی کہہ ای بندے نوں۔ آ نال دے منڈے نوں کہہ دے باہر چل جاؤ، مڑ کے بے سوادی ہو جانی اے۔ حاجی سلمان مغل اک واری ادھر آنا اے۔ مہربانی، شکریہ۔ ایدھر فیر جپھا، فیر جپھا۔ چودھری جاوید گجر صاحب نے کہیا جیہڑا جاپھی جپھا کرے گا، اوہنوں انعام دتا جاوے گا۔ آ جا وی ایدھرلے پاسے توں وی۔ حاجی سلمان مغل، اوہناں واسطے 1000 روپیہ۔ چودھری جاوید گجر صاحب، صدر انجمن گجراں فیصل آباد، بڑی مہربانی، بہت شکریہ۔ اودھرلے پاسے کبڈی، آہ منڈا ینگ ٹیلنٹ چھوٹا، ایدھر دیکھاں گے سامنے وڈے سینئر کھڈاری چار۔ آؤ دے بلے بلے، آ بئی نوجوانا، ایدھرلے پاسے چل بئی، ایدھر تے بئی بس۔ ہاں جی، آؤ کہندے ملک صفدر شاہ جی، آہ منڈا ویکھنا، نمبر ہو گیا ریڈر دا۔ عرفان والا صاحب وڈے پوائنٹ لے رہے ہو۔ اج وڈا مقابلہ، ٹیم تگڑی جوڑی۔ بلال اسلم گل دا شکریہ، مہربانی، thank you جی۔ ایدھروں فیر پائے گا کبڈی گبھرو کھیڈ میدان دے اندر۔ اور سامنے کہندے کامران پاڈا، اک کڑی دے اتے میاں مقدس اور نال غلام فرید موگا۔ ایہہ کیہڑے گبھرو نال ہوئے گی ٹکر؟ اتلیاں ٹیماں گراؤنڈے آؤ جلد توں جلد۔ اور کوچ آصف صاحب ایدھروں فیر اور لگا ای پاڈا، اکو ای پنڈ کہ ایتھے کوئی کسے دا کردا نہیں، ایتھے کوئی کسے لئی مردا نہیں۔ اوہی ڈھانڈا لینکاں نوں جیہڑا بھیتی ہوندا کردا نہیں۔ پاڈا دے قصائی، بلے مارو تاڑی چودھری مزمل سعید باجوہ صاحب ولوں تیرے واسطے جان گے انعام۔ صدقے دل دا زندہ باد، اک واری مارو تاڑی۔ ایدھر آ، ایدھر آ جناب چودھری عمران پاڈیا، تیرا انعام آ، جناب چودھری عمران والا صاحب۔ جاپھی، جاپھی ایدھر آئے جی۔ جیہنے جپھا کیتا، پوائنٹ اپنا حاصل کیتا اے۔ یار باہر بھائی، باہر ہو جاؤ ایتھوں۔ انٹری گیٹ توں کنے یار نکا کھول دتا، سارے اندر آ گئے نیں۔ مہربانی کرو، لائیو چلن ڈیا مقابلہ، انج نہ کرو یار۔ کیا بات اے عرفان والا صاحب، ساڈے اج اپنے پنڈ انجوائے کر رہے نیں، اگے دور جاندے نیں، حاصل پور وی جانا اے۔ مہربانی، شکریہ جی۔ ایدھرلے پاسے ساڈے ببر شیر بلال اسلم گل، اودھر ساڈے علی شان جی کتھے نیں، اوہناں دا شکریہ، مہربانی، thank you جی۔ آ جا بھائی، ایدھرلے پاسے انعام جی، مہربانی، شکریہ۔ چلو جی۔ ایہہ اتلیاں ٹیماں وی ہن گراؤنڈے آؤ۔ اور سو ودھیا مقابلہ کھیڈ میدان دے اندر کھیڈیا جا رہیا۔ سانجھا پنجاب کبڈی کلب بمقابلہ ننکانہ صاحب۔ ودھیا ٹکر، ودھیا مقابلہ، صفدر فاٹک میموریل کبڈی کپ، جیہدے چیف آرگنائزر جناب چودھری مزمل سعید باجوہ صاحب، چودھری عمران باجوہ صاحب۔ عصمت جی، عصمت جی، بہت شکریہ، مہربانی، thank you. لو جی، اج دا ایہہ خوبصورت کبڈی دا میلہ، میں ریکویسٹ کراں گا اس بندے نوں قسم لگے جیہڑا عصمت واسطے تاڑی نہ مارے، اک واری تاڑی مارو یار، تاڑی مار دیو، بھرپور کلیپنگ جی۔ مہربانی، thank you. عصمت ساڈا بڑا تگڑا شاعر، اوہناں دا شکریہ، مہربانی، thank you جی۔ میں ریکویسٹ کر رہیا کہ جلدی نال جی اگلا میچ جیہڑا نا جی، اگلیاں دوویں ٹیماں جلدی میدان دے وچ آؤ جی۔ مہربانی کرو۔ چودھری جاوید گجر صاحب، ساڈے انجمن گجراں فیصل آباد، ملک تاج صاحب، چودھری طاہر ڈوگر، سردار طاہر ڈوگر صاحب، بڑی مہربانی۔ چودھری فیصل سندھو، ساڈے دلاں چ راج کرن والے ویر، اوہناں دا شکریہ، مہربانی۔ آؤ جی، والا کبڈی کلب بمقابلہ سجادہ۔ ایہہ ٹیماں گراؤنڈ اپر، پہلا مقابلہ۔ او سپا والیا ایدھر آ بھائی، سپا والیا ایدھر آ، سٹیج تے آ، سٹیج تے جلدی آؤ۔ اپنا چودھری جاوید صاحب دے 1000 روپیے دا انعام اے۔ سپا والا ساڈا، اوہ چھوٹیاں منڈیاں نال، بالاں نال فوٹواں، ایہہ لڑ جاندا اے، دھیان کرا جے، مہربانی۔ او بھائی ہیلو، اوئے کی ہویا؟ سپا والیا دھیان کر، ایدھر ہو جاؤ، ایدھر ہو جاؤ، آ جا، آ جا۔ لو جی، چودھری جاوید صاحب ولوں سپا والیا جی، مہربانی، شکریہ جی۔ لو جی، سپا والا، اوہدے کزن وی ویکھ رہے نیں سپا والے دے اس ٹائم۔ انجوائے کر بھائی۔ آہ کی ہویا؟ ہیلو، مہربانی کرو بھائی، باہر ہووو، تہاڈی مہربانی، ریکویسٹ اے، بڑی محبت جناب۔ جیویں ٹکراں صرف نمائش دیاں کسے طور نماز نہیں بنیاں، انجے کئی دیاں ٹائم ٹپاؤ سنگتاں مہمان نواز نہیں بنیاں۔ چن چڑھے ہوئے بالکل چھپدے نہیں، کدے خبراں راز نہیں بنیاں۔ چوکھا اڈن وی ڈار بلندیاں تے، کدے چڑیاں باز نہیں بنیاں۔ بڑی مہربانی، بہت شکریہ ملک تاج صاحب۔ ایدھر جناب ساڈے حاجی آصف صاحب۔ بھاویں حسن دے ڈھیر حمایتی ہوسن، کردار نوں رتبے ملدن۔ بیڑے بڈدے نیں ہوس تے لالچ دے، سچے پیار نوں رتبے ملدن۔ ایہہ دنیا میثم جیہڑا نال کھلووے، اس یار نوں رتبے ملدن۔ رنگ، پیسہ، جنس نہیں فطرت ویہدی، وفادار نوں رتبے ملدن۔ مہربانی، شکریہ جناب چودھری جاوید گجر صاحب، thank you, مہربانی، شکریہ جی۔ اللہ پاک توں ہور منگی وئی کجھ نہیں، سنگ صحیح لجپال دا لبھے۔ دکھ دل دے دسن دا لطف آندا اے، کوئی محرم حال دا لبھے۔ وت اس توں ودھ خوش قسمتی کیہڑی، او بیلی اپنے نال دا لبھے۔ او نسلاں چ درد سوار چھڑیندا اے، اک سجن حلال دا لبھے۔ جی اپنا جمی جی۔ ہیلو بھائی جی، ٹیماں دوویں گراؤنڈے آ جاؤ تسی۔ والا کبڈی کلب، سجادہ کبڈی کلب، بڑی مہربانی۔ شیر پنجاب کبڈی کلب سجادہ، سو بڑی مہربانی۔ 2 منٹ the time اے، ٹیماں ذرا گراؤنڈے آ جاؤ۔ سجے ہتھ سرنہاں کھیڈ کبڈی دا وڈا کھیڈ میلہ، صفدر فاٹک میموریل کبڈی کپ، اٹھ چک پنج گرائیاں۔ ہر سجیا ہویا بھئی سوہنا سڈ جیہڑے مہماناں دا، بھئی اسی اچیچا طور تے وڈا دھن واد کردے آں جناب۔ جنے وی آئے ہوئے متر اے، ویلکم، جی آیاں نوں، خوش آمدید، اہلاً و سہلاً، مرحبا۔ عمران بالا جی، کامران بالا جی، عثمان بالا جی، عدنان بالا جی ولوں بھئی سب نوں دل دے ڈونگھے تھاں توں جی آیاں نوں کہندے آں۔ ملک صفدر شاہ ولوں وی سب نوں دل دے ڈونگھے تھاں توں جی آیاں نوں کہندے آں۔ اور مزمل سعید باجوہ ولوں وی بھئی سب نوں جی آیاں نوں جی، ویلکم۔ اور پھبیا ہویا سرنہاں کھیڈ کبڈی دا وڈا کھیڈ میلہ، بھئی دوجا سپر سیمی فائنل ہن تھوڑی دیر توں بعد شروع ہوئے گا کہ چڑھدے پنجاب دے گبھروآں دی رت جسے تے لشکاں پئی ماردی اے۔ عاطف ٹائیگر نے فل میدان اندر، رت جوبن تے ٹھاٹھاں پئی ماردی اے۔ چودھری جوہر گجر صاحب، ست بسم اللہ اور مان سمان کمنٹری باکس پجیا اے۔ سو بڑی مہربانی، محبتاں دا شکریہ۔ اور ٹیم ذرا گراؤنڈ آ جائے، بڑی مہربانی۔ ٹیم ذرا بھئی دوویں ٹیماں ذرا گراؤنڈ آ جاؤ کہ اج پین گیاں کبڈیاں چڑھ چڑھ کے، بھئی ویکھے گا زمانہ سارا کھڑ کھڑ کے۔ سانھاں وچ سانھاں دے اج بھیڑ ہونے آ، بھئی شیراں نے پہاڑاں نال متھے لاؤنے آ، بھئی شیر اج پہاڑاں نال متھے لاؤن گے۔ اور ادھر الیاس گورایا صاحب وی ساڈے بیٹھے ہوئے، سٹیج دی زینت بنے ہوئے الیاس گورایا صاحب، ست بسم اللہ، جی آیاں جی۔ شہباز رندھاوا صاحب، ست بسم اللہ، جی آیاں جی۔ اور جناب رانا برار صاحب، ست بسم اللہ، جی آیاں جی۔ ایہناں دے نال جنے وی ساڈے متر پجے آ، بھئی سب نوں دل دے ڈونگھے تھاں توں جی آیاں نوں کہندے آں، بھئی ویلکم کہندے آں، خوش آمدید کہندے آں۔ فیصل بٹو ویرے، تیرے والد صاحب سٹیج تے بیٹھے، بلا رہے نیں۔ کلی بناؤ پہلے جی۔ ہن بناؤ اکٹھی ساڈی۔ جی، بڑی مہربانی، بہت شکریہ چوہدری الیاس چیمہ صاحب، thank you, مہربانی جی۔ ساڈے نال بھرپور محبت کرن والے ویر مزمل سعید باجوہ صاحب، تہاڈا شکریہ۔ اور آئی ٹیم جی، لو جی، ٹیم وچ میدان دے آئی، آیا عقیل انصاری، ادھر آیا میاں آسو، آؤ سامنے دیکھیا جا رہیا ببر شیر عدیل جی، thank you, مہربانی۔ آؤ سامنے وچ آ، بلے بلے یار، چاکن شیر دل، مدثر مچھو، ایدھرلے بنے کھڈاری تگڑے میدان دے وچ اتر رہے نیں۔ تاڑی مارو یار، اک واری تاڑی مار دیو، تاڑی مار دیو۔ بہت اچھے جی، ساڈے محمد سندھو ویلکم جی۔ ایدھرلے پاسے کھڈاری، ساڈی ساری ٹیم تگڑی وچ میدان دے اتر رہی اے۔ اور شاکر شیر دل ساڈا کبڈی کلب وچ میدان دے، مہربانی کرو، علیم گجر وی آ جی نال، اور اوہناں دے نال نال ساڈے عقیل انصاری ورگے نامور کھڈاری۔ اس توں پہلے سپاں والے نے کمال جپھے کیتے، اور نال نال میں کہندا بلال محسن ڈھلوں نے تگڑے وارے کیتے۔ اور اج دا ایہہ خوبصورت کبڈی دا میلہ، جو پہلا میچ ننکانہ صاحب کبڈی کلب نے جتیا اے، احسان وٹو، فیصل وٹو نے، دوناں نے بڑا اچھا پرفارم کیتا۔ شکریہ ادا کرنے جناب ساڈے چوہدری جاوید گجر صاحب، صدر انجمن گجراں فیصل آباد، ملک تاج صاحب، شکریہ، مہربانی۔ مزمل سعید باجوہ صاحب، ایدھرلے پاسے ڈاکٹر اشفاق صاحب اور جناب ساڈے حاجی آصف سرا صاحب مکہ شریف والے، thank you, مہربانی، شکریہ جی، مہربانی کرو۔ اور آؤ جی، دوجی ٹیم وی ہن گراؤنڈ آوے، مہربانی۔ والا کبڈی کلب، بابا خالد والا دی ٹیم گراؤنڈ لیاؤ۔ اور استاد فاروق گجر جی ویلکم، ست بسم اللہ، جی آیاں نوں۔ اور رانا چاند میں دیکھ رہیا، اور نال کہندے ایس سمیں اور مزمل سندھو۔ جی، او والا کبڈی کلب بابا خالد والا جی، بھائی سفیان گل صاحب، بھائی طارق والا دی ٹیم گراؤنڈ لیاؤ۔ آخری کال۔ صفدر فاٹک میموریل کبڈی کپ، اج دا دوسرا سپر سیمی فائنل۔ اور ساڈے چیف آرگنائزر جناب چوہدری عمران والا صاحب، اوہناں دے نال جناب چوہدری مزمل سعید باجوہ صاحب، جناب ملک صفدر شاہ صاحب، جنہاں دیاں پریتاں سفیان والا صاحب، کامران والا صاحب، جنہاں دا پیار اج دے اس کبڈی کپ نال، اور آؤن والے تمام مہماناں دا شکریہ ادا کراں گے اپنے چیف آرگنائزراں ولوں، جناب چوہدری مزمل سعید صاحب ولوں اور جناب چوہدری عمران والا صاحب ولوں۔ ویل ڈن جناب۔ آؤ جی ٹیم، بابا خالد والا دی ٹیم گراؤنڈ لیاؤ، والا کبڈی کلب۔ اج دا ایہہ دوسرا سپر سیمی فائنل اور صدقے ایس ایم اے مدثر مچھو، پنڈ 51 سجاداں، ایہہ کبڈی دا جادوگر کھیڈ میدان دے اندر۔ سو ودھیا سائیڈ، شاکر شیر دل دی چھتر چھاویں، استاد فاری گجر ہوناں دی چھتر چھاویں کھیڈ میدان دے اندر۔ محبتاں دا شکریہ، ویل ڈن، زندہ باد استاد فاری جی، ویلکم۔ آؤ جی والا کبڈی کلب، والا کبڈی کلب بابا خالد والا جی، ایہہ صفوان گیل صاحب، طارق والا دی ٹیم گراؤنڈ لے کے آؤ۔ اج دا ایہہ ودھیا دوسرا سپر سیمی فائنل صفدر فاٹک میموریل کبڈی کپ دا ایس ویلے شروع ہون جا رہیا کھیڈ میدان دے اندر، 8 چک 5 گرائیں دی دھرتی دے اُتے۔ پہلا میچ جیہڑا ہویا، اوہدا اعلان کر دینا صفدر۔ پہلا میچ سانجھے دا ہے ننکانہ صاحب یونیورسٹی تے دوجا ہون لگا۔ لو، ایہہ جیہڑا پہلا میچ جیہڑا کہندے صفدر فاٹک میموریل کبڈی کپ دا، ایہہ ون کیتا ٹیم نے ننکانہ صاحب کبڈی کلب۔ اک واری تاڑی مار دیو، پہلا سیمی فائنل کہندے صفدر فاٹک میموریل کبڈی کلب the, cup دا میرے ویرو کہندے ننکانہ صاحب کبڈی کلب نے ون کیتا۔ جناب چوہدری عرفان والا صاحب مبارکباد دے مستحق، جناب چوہدری مزمل سعید باجوہ صاحب ولوں اور جناب چوہدری عمران والا صاحب ولوں ایہہ جتن دی مبارک ٹیم نوں ننکانہ صاحب۔ اور دوسرے میچ واسطے ٹیم آ جائے۔ والا کبڈی کلب بابا خالد والا جی، لیٹ نہ کرو، مہربانی۔ ایہہ ٹیم ہن آپاں ایہہ گراؤنڈ لیائیے۔ سو ودھیا مقابلے دی شروعات ایس سمیں کھیڈ میدان دے اندر ہون جا رہی آ۔ لو جی تاڑی مارو۔ ایس سمیں والا کبڈی کلب بابے خالد والے دی چھتر چھاویں ایس سمیں ٹیم کھیڈ میدان دے اندر صدقے ہمایوں والا، ویل ڈن، زندہ باد، سفیان گل میرا ویر اور طارق والا صاحب دی چھتر چھاویں ٹیم کھیڈ میدان دے اندر والا کبڈی کلب۔ اور تاڑی مارو، انٹرنیشنل کبڈی کھلاڑی بھالو۔ جی، سفیان گل ڈھوٹیاں شہزادہ، استاد خالد والا، لے کے اتریا ہمایوں والا، انٹرنیشنل کبڈی کھڈاری میدان دے وچ۔ رانا عطا بھالو، انٹرنیشنل کبڈی کھڈاری، وسیم بھالو جٹ کمالیہ۔ تاڑی تے مارو یارا، کینیڈا دھوڑاں پٹیاں منڈے نے۔ جی او شہزادیا صدقے میدان دے وچ بھالو، بھالو، بھالو نبیل بندیشہ، صدقے رانا کامی۔ بلے بلے کراؤن واسطے میدان دے وچ اک واری فیر صدقے میاں مانی۔ جی میاں مانی، ساڈا ٹوبہ ٹیک سنگھ راجانے دی دھرتی دا ہیرا، چوہدری سفیان گل صاحب، ویلکم جناب، مہربانی، شکریہ۔ بابا خالد جی، السلام علیکم جی آیاں نوں، تہاڈے پنڈ تہانوں ویلکم، مہربانی، شکریہ جی۔ ادھر بابا آصف جی، آصف صاحب ویلکم جناب، مہربانی، شکریہ۔ ادھرلے پاسے ساڈے خونخوار کبڈی پلیئر، دنیا کبڈی دے نامور کھڈاری اج پرفارم کرن گے۔ ادھر سی سی ڈی والے ساڈے ویر، آؤ والا برادران جی آیاں نوں، مہربانی۔ لو جی، ٹیم آ گئی وچ میدان دے، کبڈی دا میلہ سج گیا۔ دوسرا سیمی فائنل، ہمایوں والا لیڈ کر رہیا ٹیم نوں۔ ادھر بھالو ورگے دنیا کبڈی دے نامور کھڈاری، ادھر نبیل بندیشے ورگے مین ریڈر، زندہ باد جی۔ چلو جی بھائی جان، مہربانی یار، کوڈی ہون دیو بھائی۔ ٹیماں وچ میدان دے، ادھر فیصل سندھو صاحب، بڑی مہربانی، ملک تاج صاحب، thank you, مہربانی، شکریہ جی۔ لو جی، کبڈی دی شروعات کریے ٹیماں وچ۔ او بھائی، آرام نال، آرام نال۔ چلو جی، ادھر والا برادران برانڈ والے، اک واری فیر جی آیاں نوں، مہربانی، شکریہ جی۔ اعجاز صاحب جی آیاں نوں، اعجاز والا صاحب السلام علیکم، جی آیاں نوں، مہربانی، شکریہ۔ ہاں تیریا خیراں۔ ادھر سی سی ڈی والے شمشاد صاحب، thank you. لو جی، ٹیم وچ میدان دے آ گئی دونے ٹیم۔ او ٹیماں دے نال بڑی جی دنیا۔ آ گیا علی لاہور والا، 7 تریک نوں ٹبے بھاجی آ، دھیان کریں۔ علی آ لاہور والا، ادھرلے پاسے سردار ذوالقرنین ڈوگر۔ بھائی، آ بندے تے باہر ہو۔ ملک صفدر صاحب، آہ کی ہویا؟ بندے وچ کھلوتے نیں سارے۔ او دھیان کرو ایہناں نوں باہر، یار دوستاں نوں کتے کوئی جگہ دیو۔ ایہہ گراؤنڈ دے وچ وی سگنل لائے نیں، اپنے کولوں وی کئیاں منگ کے لائے نیں۔ مہربانی بھائی، باہر ہو جاؤ بھائی، باہر ہو جاؤ۔ اوئے سگنل زوم کر کے نہ وکھائیں، اوہنے بندے نے اپنے کولوں کسے توں لیا۔ ہاں، زوم نہیں کرنی۔ ایہہ گراؤنڈ آپاں کلیئر کریے۔ ایس سمیں ایہہ دوناں بنے کبڈی دے سپر سٹار، والا کبڈی کلب، جس دی قیادت جناب بابا خالد والا صاحب، سفیان گل صاحب، طارق والا صاحب کر رہا ہے۔ دوسری سائیڈ توں ٹیم شیر پنجاب کبڈی کلب، 51 سجادہ چھاکن شیر دل، استاد بھاری گجر۔ ایس سمیں وسیم بھالو ورگے، سردار ذوالقرنین ڈوگر ورگے، مچھو ورگے، نبیل بندیشے ورگے، اتے ورگے، کامی ورگے، ہمایوں والے ورگے۔ والا صاحب، والا صاحب، فیر اک واری آؤ۔ سی سی ڈی والے آئے ہائے۔ چوہدری انور صاحب، چوہدری انور والا صاحب، بڑی مہربانی، بہت شکریہ۔ چوہدری اعجاز والا صاحب، چوہدری شمشاد والا، thank you, مہربانی، شکریہ۔ ادھر چوہدری شہباز رندھاوا صاحب، ایہہ صدر نیں ڈویژنل کبڈی ایسوسی ایشن فیصل آباد دے صدر صاحب، ویلکم جناب، مہربانی، شکریہ۔ رانا عمران احمد خان صاحب، thank you, مہربانی۔ رانا منور صاحب، ویلکم جناب، مہربانی، شکریہ۔ آئے ہائے۔ ہائے ہائے ہائے، آ گیا علی لاریہ، اک واری تاڑی مارو۔ علی لاریہ آیا ہاں دادا دی نگری توں۔ ادھر کہندے ذوالقرنین ڈوگر، ہاں کہندے ڈکھ بندی ہے، ہاں منڈا کہندے چاند وڑائچ وی پورا پبا پار ہو کے پجیا ہویا ہے۔ ہاں منڈا چاند وڑائچ وی پورا پبا پار ہو کے، ہاں، پجیا ہویا ہے۔ اج پین گے پٹاکے تے ڈھول اج وجوگا۔ او مرزے دی بگھی وانگوں، ہاں کیڑا اج بھجوگا، ہاں کیڑا اج بھجوگا۔ ادھر کہندے رانا چاند وی دکھدا ہے، ہاں رانا چاند مچھے ورگے جادوگر جاپھی وی پج گئے آ۔ ہاں بلے بلے ہون لگی۔ بھائی، دوویں کلب آ گئے نیں۔ مزمل سعید باجوہ صاحب، مہربانی کرو، شروعات کریے۔ دوسرے میچ دی جلدی شروعات کریے، ذرا نیڑے جاؤ نا جی۔ ہن شروع کرو۔ پروفیسر شناور صاحب، ٹاس کرواؤ جلدی۔ ہو گیا ٹاس جی؟ چلو فیر چار چار جاپھی۔ بابا آصف جی، کھلارو یار، چار چار جاپھی کھلار دیو جلدی یار۔ کوڈی پے در پے ہونی چاہیدی ہے، کوڈی ایڈی تیز ہونی چاہیدی، ایڈی سمجھداری دے نال کہ بندے نوں پچھلی گل بھلے نہ، اوہ نہ ہووے پچھلے میچ دی ساری جیہڑی ہے ایہہ کارگزاری بھل جائے۔ مہربانی کرو، چار چار جاپھی کرے کر۔ چونے والا کتھے بھائی؟ لیگ لاؤ یار، مہربانی۔ چوہدری عمران والا صاحب، چوہدری عمران صاحب کتھے نیں؟ چوہدری کامران صاحب، بڑی مہربانی، بہت شکریہ۔ چوہدری عثمان والا صاحب، thank you, مہربانی، شکریہ، زندہ باد جی، thank you. والا پرو صفدر پھاٹک میموریل کبڈی کپ، thank you, مہربانی، زندہ باد جناب۔ ساڈے رضی گوندل فین پیج والے، سپیشلی افضال طاہر دھوکڑ، چک پساواں، منڈی بہاؤالدین جی۔ افضال جی، افضال طاہر دھوکڑ جی۔ ہاں جی، ہاں کہندے فیر دوجا سپر سنی۔ جی، صفدر پھاٹک میموریل کبڈی کپ، 8 چک پنج گرائیں، فیصل آباد دی دھرتی تے سپیشلی ویلکم کرنے آں جناب رضی گوندل فین پیج، ساڈے افضال طاہر دھوکڑ صاحب، چک پساواں، ضلع منڈی بہاؤالدین، جنہاں نے ہمیشہ کبڈی واسطے بڑی محنت کیتی۔ اسی اوہناں نوں اج فیصل آباد دی دھرتی تے جی آیاں نوں کہواں گے۔ بڑی مہربانی، بہت شکریہ۔ منڈی والا جیوے۔ یار، چار چار جاپھی کھڑے کرو تے کوڈی شروع کرا دیو، مہربانی کرو۔ کئی بندے آ کے آہندے نیں میرے مامے دا پت وچ کھیڈن ڈیا ہے۔ اچھا، کئیاں بندیاں نوں، چوہدری جاوید صاحب، باہر آ کے نہ نکل جاؤ، اوہ کہندا کوڈی نہیں ہونی تینوں، فیر توں مینوں جاندا ہی نہیں، ایویں تڑی لائی جاندے۔ مہربانی کرو، میں منیا کہ تہاڈے توں بغیر نہیں کوڈی ہونی، جے عوام ویکھن والی نہ ہووے، کوڈی نہیں ہوندی۔ ادھر چوہدری شمشاد صاحب سی سی ڈی والے، کیا بات ہے، ایہناں نے چنگا ٹرا پایا ہے، لیکن ایہناں نے پرفارم وی کیتا ہے، ایہہ تہانوں میں دس دیاں۔ چوہدری انور صاحب، بڑی مہربانی، بہت شکریہ۔ چوہدری اعجاز والا صاحب، بہت thank you, مہربانی، شکریہ۔ ادھر چوہدری شمشاد، اپنا چوہدری شمشاد والا صاحب سی سی ڈی والے، اوہناں دا شکریہ، مہربانی۔ چوہدری شہباز رندھاوا صاحب، جناب رانا عمران صاحب، رانا منور صاحب، ساڈے سٹیج دی زینت چوہدری جاوید گجر صاحب، ملک تاج صاحب، حاجی آصف سرا صاحب، ڈاکٹر اشفاق سرا جٹ صاحب، بڑی مہربانی، بہت شکریہ۔ سردار طاہر ڈوگر صاحب، شکریہ۔ لیکن چوہدری فیصل سندھو صاحب، بڑی مہربانی، بہت شکریہ، مہربانی، thank you جی۔ ہر کھلاڑی دے نال بھرپور محبتاں دا شکریہ، thank you. چلو جی۔ ہاں جی، 12 بجے جی چار چار ویراں دیاں بنا لو ٹولیاں۔ بھئی یاراں نال ہی ٹولیاں پھبدیاں نیں۔ ٹولی ہوندی نئیں کلم کلیاں دی۔ زلفی کوڈی اے کھیڈ کم اوکھا، اوہ کھیڈ نئیں گیند تے بلیاں دی۔ جنے کھیڈ پنجاب دے وچ ہوندے، سارے کھیڈاں دی ہو جما کوڈی۔ کھیڈ ہووے جے کمل شریر اندر، کھیڈی کبڈی، ایدھر علی جٹ اور سعید گھرانا۔ ہاں ویرا اج بیٹھا ہویا پورے پبا بھر ہو کے۔ حاجی آصف سرا، ہاں مدینہ شریف توں ساڈے نال لگے ہوئے۔ علی ویر جی شکریہ تہاڈا، سعید گھرانا جی شکریہ تہاڈا، محبتاں دا شکریہ۔ ہاں جی ساڈا مل ریفری صاحب وسل مار دے، بڑی مہربانی۔ باقی بندے ذرا باہر آ جاؤ، مہربانی، چنڈ کبڈی باہر آ جاؤ۔ جی، بڑی مہربانی، بہت شکریہ کہ بانساں چوں خوشبو نہ آوے تے رس نہ آوے چھلیاں، نیت جے نہیں ٹھیک محمد تے کی وڑ بہنا چھلیاں۔ مہربانی کرنی اے، چار چار جاپھی کھڑے کرو۔ ماہیے والا صاحب، اپنے نال تن ساتھی ہور کھڑے کرو۔ اج تہاڈے پنڈ تہاڈا میلہ اے۔ تہاڈے عباس صدیق بٹ نوں سلام اے، شفیق بٹ صاحب نوں سلام اے، نعیم بٹ تے وقاص بٹ نوں، اسد بٹ ورگے کھڈاری جنہاں نے بھرپور محنتاں کر کے تہانوں اس مقام تے پہنچایا۔ وقاص بٹ جی، thank you, مہربانی، شکریہ۔ چوہدری مزمل سعید باجوہ، ساڈے عمران والا صاحب، بڑی مہربانی، بہت شکریہ، زندہ باد جی۔ اور ساڈے جنے وی لوک آئے کبڈی دے ودھا واسطے، کبڈی دی چڑھتل واسطے، اسی سب دوستاں دا شکریہ ادا کرنے، مہربانی۔ والا برادران، thank you, مہربانی، شکریہ۔ برانڈ والے، چوہدری شمشاد لو you. زندہ باد، اسی سی ڈی والے بنایا ہی اج۔ مہربانی، شکریہ۔ اور ہیلو جی، کبڈی شروع کرا دیو۔ ہاں جی، کبڈی۔ وسل مار دے، بڑی مہربانی۔ استاد فاری گجر جی، استاداں دے استاد کوچ جی۔ اج کبڈی فیر کہندے پے گئی۔ ہاں، کہندے ایلر شاہ، چل وی سوہنیا پا کبڈی۔ او سمر ہوندیاں کر کر گلاں، سورج تے کی پردہ پاؤنا، ساگر نوں کیویں ٹھلاں۔ ہاں وقاص بسرا، بسرا 51 سچاٹا۔ ہاں بلے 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 بلے۔ ہو کہندے نمبر ہو گیا امر شاہ دا۔ چل وی علی گجر سوہنیا پا کبڈی۔ استاد امر شاہ ایدھر آ وی، ایدھر بھائی عمران والا لو اور خصوصی انعام جائے گا تیرے، ایدھر آ ذرا۔ جلدی۔ اگلی کبڈی پاؤن دے واسطے چوہدری علیم گجر، ایدھرلے پاسے علیم گجر تے کامی۔ دیکھاں گے منڈے نے ڈھاؤن دی کیتی کوشش، اودھر گجر تے راجپوت۔ بلے بلے، رانا عمران جی توجہ، رانا منور صاحب منڈے دا جپھا دیکھنا اے۔ ایدھر کمال ہوئی پئی، نمبر کیہدا ہویا جی؟ چار جاپھی، نمبر جاپھی دا جی۔ ایدھر آ، رانا کامی ایدھر آ، جناب چوہدری عمران والا جی اور مزمل سعید باجوہ لو انعام جان گے۔ ایدھر آ، کامی، ایدھر جلدی آیا کر۔ ہاں جی، حافظ جی۔ جی، ایدھرلے پاسے کبڈی فیر۔ آؤ کہندے مانی مہر، منڈا رجانے دی دھرتی دا، استاد عبدالخالق ٹونی، چوہدری اسد بھولا صاحب، کوڈی ویکھ کے، کوڈی ویکھ کے، منڈا ایدھرلے پاسے جاپھی، جاپھی وی سنگھواں دا پت، ڈھکن دی پوری ٹرائی، بلے بلے ہوئی پئی، نمبر ہو گیا مہراں دے پت دا، نمبر ہو گیا رائیاں دے منڈے دا، پوائنٹ ریڈر دے حصے، پوائنٹ ہو گیا استاد خالد والا، اوہناں دی کبڈی کلب واسطے اک پوائنٹ ہور جڑیا۔ کبڈی پائے گا عقیل انصاری۔ چل وی انصاری سوہنیا پا کبڈی، عقیل انصاری کہ جنا مرضی بھج لے غربتے، او تیرے برابر بھجوں گا، مار کے پٹ تے تھاپی، او تیرے ہک چ وجوں گا۔ علی لاریاں، او وچ کھڑا، او وچ کھڑا ڈوگر نتیاں والا، او ادھر کہندے منڈے دا ٹکر ہوئی، اذان والا، والا، او سنگیڑا، او بے سنگیڑا، بے سنگیڑا، او بلے، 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 بلے۔ ہائے، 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 اک واری تاڑی مار دو، تاڑی۔ بلے بلے شہزادیا، کمال اے۔ آ جا وی ایدھرلے پاسے۔ لو رانا عطا اگلی کبڈی پاؤن دے واسطے میدان دے وچ، رانے عطے دی کبڈی دیکھاں گے۔ چاراں جاپھیاں دے اپر بھرپور طریقے نال کہندے ایس سمیں دھاوا بول دتا ادھر عظیم چٹھا جی، جی آیاں نوں، مہربانی، شکریہ۔ نمبر ہو گیا رانے عطے دا۔ چل بئی نوجوانا، اگلی کبڈی فیر دیکھاں گے نوجوان۔ آئے ہائے، ایدھر عظیم چٹھا جی، جی آیاں نوں، مہربانی جی۔ آئے ہائے ہائے، ایدھرلے پاسے، آئے بلے ہوئے۔ لو جی علی وڑائچ اور نثار بھٹی اپنے شاگرد دا جپھا دیکھنا اے، کمال ہوئی پئی۔ لو ہک نال ڈھائی، ہک نال زور لا کے اوہنے ڈکیا بھرپور طریقے دے نال۔ دیکھاں گے بلے بلے ہوئی پئی، نمبر ہو گیا جاپھی دا منیا جائے، لیکن ہجے وی نکل سکدا اے۔ کوئی ایدھر آ بھائی، آ جا ایدھر۔ مزمل سعید باجوہ صاحب ولوں اپنا انعام وصول کرنا اے۔ مزمل سعید باجوہ صاحب ایس ویلے کہندے پہلے لکھ دا آخری روڈ تے دتا اے۔ اگلی کبڈی فیر جی لکھاں روپیے چوہدری فیصل سندھو صاحب ولوں، چوہدری جاوید گجر صاحب ولوں انعام۔ چل وے منڈیا، اگلی کبڈی۔ ایدھرلے پاسے آ دیکھ منڈا فیر اگلی ریڈ پاؤن دے واسطے میدان دے وچ، منڈا ڈکن دی کر رہیا کوشش۔ بلے بلے، آ دیکھ قینچی وجی ہوئی، اک لت نوں پھڑیا، دوسری قینچی۔ آ دیکھاں گے چودھری عارف والا صاحب ولوں اور حاجی آصف سراج صاحب ولوں انعام، مہربانی، شکریہ۔ منڈا باہر پیر لاؤن دی کوشش، نمبر جاپھی دا جی، نمبر۔ ایدھر آ بھائی۔ مزمل سعید باجوہ صاحب، میاں مصطفیٰ کرتل والا، اوہناں دے ولوں اور عمران والا صاحب ولوں انعام جی۔ ہاں جی، چل رانا چاند سوہنیا، پا کبڈی وی رانے چاند دی کبڈی۔ راجپوت پریوار دا منڈا اگاں ول ودھدا ہویا۔ دیکھاں گے آہ ٹکر کیہدے نال ہوندی سبب کہ کیہڑا ٹرائی کروگا، اوہ کیہڑا مورے ہوندا، اوہ کیویں ہوندی گل۔ سو پالے کمپیوٹر چ آ لے لے جھگے دا نام، اور نچدا ٹپدا کر گیا پوائنٹ the اضافہ رانا چاند۔ چل وی سوہنیا امرشاہ، پا کبڈی۔ اور وائس پریزیڈنٹ پنجاب کبڈی ایسوسی ایشن چوہدری محمد شہباز رندھاوا اج دی ریویو کمیٹی دے چیئرمین نیں، اج دے اس آرگنائزنگ کمیٹی دے چیئرمین نیں چوہدری شہباز رندھاوا، vice president Punjab, divisional general secretary. کوڈی پے گئی منڈے پیر امر شاہ دی۔ جی، پیر امر شاہ اگلی کبڈی پاؤن دے واسطے میدان دے وچ۔ اج 8 چک پنج گرائیں دی دھرتی تے ہون والا کبڈی دا میلہ، صفدر فاٹک میموریل کبڈی کپ۔ عمران والا صاحب کوڈی ویکھ کے، لؤ منڈا سندھو فیر ڈکن دی کر رہیا ٹرائی، نمبر ہو گیا ریڈر دا۔ مدثر مچھو نے دسیا کہ ڈبل ٹچ، پوائنٹ ریڈر دے حصے۔ چل وئی گبھروا، ایدھر کہندے بھوپے والے ورگا منڈا اگلی کبڈی پاؤن دے واسطے میدان دے وچ۔ دیکھاں گے سامنے سوراں جمدیاں دے ہوندے منہ تکھے، گل ٹھیک سیانیاں کہی ہوئی اے۔ او پڑاں وچ لگوڑ دی لج رکھن، مت ماپیاں توں جنہاں لئی ہوئی اے۔ ایسے پنڈ دا او بھائیو والا، ایسے دھرتی دا ہیرا۔ نمبر ہو گیا ریڈر the, number ہو گیا کبڈر دا۔ استاد باری گجر، فریاد جٹ، کبڈی ایدھرلے پاسے فیر میاں مانی، گل کرے گا ساڈا جیمی۔ چل وی سوہنیا میاں مانی، پا کبڈی۔ ایدھروں کہندے وقار علی عبداللہ جی، ست بسم اللہ، جی آیاں نوں جی۔ علی عبداللہ صاحب، ہاں ویلکم۔ وقار پٹیال جی، ست بسم اللہ، جی آیاں نوں جی، ویلکم۔ ایدھر پئی ہوئی کبڈی، ہاں ماردا ہویا ہلکا جیہا ٹچ، نچدا ٹپدا کر گیا پوائنٹ the اضافہ۔ علی عبداللہ ویر جی ساڈے گراؤنڈ دی زینت بنے، ست بسم اللہ، جی آیاں نوں جی۔ چل وی سوہنیا، ایدھر پئی ہوئی کبڈی، ہاں علیم گجر، ہاں گجراں دا پت، چاند وڑائچ، ہاں کہندے ایدھر فیر ہو گیا، ہاں کہندے ڈوگر نتھیاں والا، ذوالقرنین ڈوگر، ہاں ڈوگر دی گل ہوندی، او بلے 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 بلے، اکھڑدے ہوئے مڑدے پیر، اے راہ ملدا ہویا، اے راہ ملدا ہویا، اے۔ ہاں، تھوڑی چوٹ۔ جی، سانبھیو، سانبھیو، اکھ چ لگ گئی انگلی تھوڑی۔ 1122 والے دی۔ جی، ریسکیو 1122 دی۔ مہربانی، ریسکیو 1122۔ بھائی، اکھ چ انگل وجی، ذرا پھوک ماریو، مہربانی۔ نوید جٹ۔ باہروں بندے باہر ہی رہن، مہربانی۔ نوید چیمہ جٹ، ڈسٹرکٹ لاہور توں آئے ہوئے، ست کبڈی لور، ست بسم اللہ چوہدری نوید۔ اور بہت شکریہ ادا کراں گے پاکستان کبڈی فیڈریشن محمد سرور رانا صاحب، جنرل سیکرٹری پاکستان کبڈی فیڈریشن چوہدری شافع حسین صاحب، ساڈے چیئرمین صاحب دی محبت دا بہت بہت شکریہ، اور سیکرٹری پنجاب جناب طاہر وحید جٹ صاحب، سر بہت شکریہ کہ بھرپور طور تے معاونت کردے ہر میلے دے نال۔ اور میں وڈا تھینکس کراں گا اپنے بھائی چوہدری جاوید گجر صاحب دا، صدر انجمن گجراں فیصل آباد۔ جدوں وی کتے کھیڈاں دے میلے پھبے نیں، ویر نے لبیک ہی آکھیا۔ مالک ایہناں نوں سلامت رکھے۔ بہت شکریہ فیصل سندھو صاحب، بہت شکریہ۔ اور کنگ آف کیلگری، کینیڈا دا شہزادہ ویرا چوہدری عرفان اکرم وڑائچ، بہت بہت تھینکس، بہت شکریہ۔ شیرا برال بھرا، بہت شکریہ۔ منٹو نمبردار جی، بہت شکریہ۔ اور جگراج سنگھ مکھن، کلونا کینیڈا، ویر دا بہت تھینکس جگراج مکھن۔ صدقے کبڈی پاؤندا پیا منڈا عقیل انصاری۔ جی، عقیل انصاری دی پائی ہوئی ریڈ۔ ایدھر شان وڑائچ، اک بنے علی وڑائچ۔ دیکھاں گے اک لاہور والا منڈا، اودھر رانے ورگے منڈے ڈکن دی کر رہے نیں کوشش۔ چاند وڑائچ، عقیل انصاری، گٹ پھڑیا چھ چک والا منڈا، او چھ چکیا۔ اج اٹھ چک دے وچ ہون والا کبڈی دا میلہ، منڈے نے گٹ پھڑ کے کوشش کیتی ہوئی ڈکن دی، اودھر زور لگے پئے، آؤ کھچاں لگیاں، تاڑی، تاڑی مار دو۔ چاند وڑائچ ایدھر، چوہدری والا جی۔ آ جا بھائی، آ جا۔ سعید باجوہ لے لے نوٹاں دے تھے۔ جی مہربانی، شکریہ جی۔ ایدھرلے پاسے کبڈی فیر میدان دے وچ۔ بھائی جنہاں نوں کوڈی دی چس آؤندی، تاڑی مارو اک واری، تاڑی مار دو جواناں واسطے۔ اگلی کبڈی فیر مزمل سعید باجوہ صاحب، منڈے دی لنگ ویکھنی اے، اک واری گٹا کھیڈاں چنگیاں، پائی پوری اے جے میں ڈک لواں، لیکن اودھرلے پاسے جگھانیہ چلدا اے مقابلہ، بلے بلے ہوندی ہوئی اندھیاں دے لاگے مقابلہ۔ او بگانے پت چک کے لے جاندے نیں۔ نمبر ہو گیا ریڈر دا، نمبر ہو گیا ریڈر دا۔ چل بئی، ہاں فیر کہندے رانا چاند، علی عبداللہ جی دیکھیو، وقاص جی دیکھیو، او کہندے چیمہ جی دیکھیو، بلے بلے عدیل چیمہ جی دیکھیو، منڈے دی کبڈی۔ ادھر وقاص بڈار جی، ہاں بلے بلے ہوئی پئی اے۔ ادھر راجپوت پریوار دا منڈا، ہاں ویکھاں گے ٹکر ہو گئی۔ ایہہ او کڈھ کے باہر ماردا ہویا، وجے گی وسل بئی۔ نمبر ہو گیا ریڈر دا، نمبر ہو گیا ہر ریڈر دا۔ جی، نمبر ہویا ریڈر دا۔ چل بئی نوجوانا، پیر عامر شاہ ادھرلے پاسے کبڈی پائے گا فیر۔ ادھر دیکھ، جتھے جھکیا لوک ولی بندے نیں، خانقاہ دا نام علی اے، او جنہوں مستقیم قرآن آہندا اے، اس راہ دا نام علی اے۔ آ میثم آہندا بھاویں سولی چاڑھو، ساہ ساہ دا نام علی اے۔ او جیہدے در تے شاہیاں ٹر کے آون، اس شاہ دا نام علی اے۔ پیر عامر شاہ کبڈی کلیئر کیتی، نمبر ہو گیا ریڈر دا۔ چل بئی گبھروا، اگلی کبڈی پاؤن دے واسطے فیر میدان دے وچ ریسکیو 1122، اسیں اوہناں دا شکریہ ادا کرنے، مہربانی۔ ساڈے نوجواناں دے نال بھرپور محبت دا شکریہ۔ عظیم چٹھہ، اج دے ساڈے عظیم مہمان، thank you, مہربانی۔ نمبر ریڈر دا، چاند وڑائچ نے پچھلا جپھا بڑا تگڑا کیتا، لیکن نمبر ایس سمیں ریڈر دے حصے۔ واٹر بریک جی، لو جی واٹر بریک، پانی بچاؤ جی، مہربانی۔ لو جی پہلی واٹر بریک، اور بہت شکریہ چوہدری ہمایوں گل، انسپکٹر پنجاب پولیس، میرے بھائی دی محبت۔ ہمایوں بھا جی کتھے ہو؟ ہمایوں گل صاحب، السلام علیکم۔ بہت شکریہ، بہت مہربانی، تسیں بھرپور معاونت کیتی۔ چوہدری محمد عارف بھٹھے والا، عارف والا جی، تہاڈا شکریہ ادا کراں گے، وڈے ویراں نوں بھرپور طور تے عمران والے نال، عثمان والے نال، کامران والے نال موڈھا جوڑیا، بہت شکریہ۔ علی عبداللہ باجوہ میرا بھائی اے، جدوں وی میلے پھبے نال نال اے۔ وقاص بھنڈیار ویر جی، بہت شکریہ۔ چوہدری نوید ارشد جٹ صاحب، بہت بہت thanks, بہت شکریہ۔ عدیل چیمہ صاحب، بہت بہت شکریہ، زندہ باد جی۔ اور مبین ویر جی، تیرا وی بہت شکریہ، مبین گل، پنجاب پولیس، سو thanks. لو جی۔ ہاں سر جی، پانی، بھائی جاوید صاحب، بھائی جاوید صاحب راضی ہو؟ سواد آ۔ ہجے ویکھیو ہونا کی اگلے میچ چ، اللہ دے فضل و کرم نال۔ اور کبڈی دے ڈکار وجن گے، رج آ جان گے بندے نوں کبڈی دا انشاءاللہ۔ اور میں اک واری فیر شکریہ ادا کراں گا جگراج سنگھ مکھن، میرا بھائی کلونا دے وچ رہندا ہویا متر، بہت شکریہ۔ اور سرگودھا روڈ نے ہمیشہ ہی بہت تگڑے کبڈی کھڈاری پیدا کیتے نیں، جیویں شہزاد حنیف ڈھلوں، صدیق بٹ، شفیق بٹ، کدی عرفان مانا جٹ لدھیانیہ کپتان، کدی مشرف جاوید جنجوعے ورگے ناں۔ صدقے بہت بہت شکریہ ادا کردے آں۔ میرے جرمن والے شہزادے ویراں دی محبت دا بہت شکریہ۔ چوہدری شہباز رندھاوے دا بھراواں ورگا یار، جاور چوہدری آف جرمن، بہت شکریہ جاور چوہدری صاحب آف جرمن، بالکل ساڈے نال نال نیں، سو thanks, بہت شکریہ، بہت مہربانی۔ حاجی آصف سراں جی، بہت شکریہ، بہت مہربانی۔ اور عظیم چٹھہ میرا بھائی، انٹرنیشنل کبڈی کھڈاری، مالک ایہنوں صحت اور تندرستی دیوے۔ آپریشن ہویا، لو جڑیے کھیڈ دے نال جی، حافظ۔ ہاں جی، ادھروں فیر بڑا کبڈی کردا ہویا بئی کہندے دیکھو، ہاں کہندے او ہوئی ٹکر، ہاں نچدا ٹپدا منڈا کر گیا پوائنٹ the اضافہ۔ اک واری فیر شکریہ ادا کرنے آں علی عبداللہ جی، وقاص پنڈیار جی، عدیل چیمہ جی، نوید جٹ چیمہ جی، ست بسم اللہ جی آں جی۔ ادھر فیر بڑی کبڈی۔ آ فیر پئی ہوئی آ کبڈی، آ سامنے کہندے لاہور آ، اک واری طیب، ایس سمیں دیکھدے جناب تیری مکمل سعید باجوہ صاحب لیندے پئے چس، بلے حاجی آصف سراں، بلے علی، علی دیس نے طیب مارو تاڑی۔ ادھر آ جناب تیری مکمل سعید باجوہ صاحب، چوہدری عمران والا صاحب، اوہناں دے نال نال ادھر حسنین طیب تیرے واسطے جائے گا نا۔ جناب چوہدری مزمل سعید باجوہ صاحب، حاجی آصف شاہ صاحب ولوں، جناب چوہدری عمران والا، ادھر مزمل سندھو، 51 سجادہ، مزمل سندھو، 51 سجادہ، ادھا، ادھا، ادھا دے مزمل، ادھا دے مزمل، بلے، بلے تاڑی تے مارو۔ پوائنٹ بابے خالد والے دی ٹیم دے حصے، طارق والے ہن وی۔ ادھر آ پیا جناب چوہدری مزمل سعید باجوہ صاحب ولوں، جناب چوہدری عمران والا صاحب ولوں تیرے واسطے جائے گا انعام۔ ادھر آ، ادھروں فیر آ بھاری گجر دا شیر۔ کبڈی کلیئر کیتی، اگلی کبڈی پاؤن دے واسطے فیر آہ منڈا کہندے نوجوان میدان دے وچ، آہ کہندے راجپوتاں دا منڈا اگلی ریڈ پاؤن دے واسطے۔ اودھر چوہدری فیصل سندھو ہر کھلاڑی نوں کہندے سٹاپر نمبر لوے۔ اودھر کہندے مدثر مچھو نے ہر جپھے دے وڈے انعام۔ آہ دیکھ، لو جی شبو، اودھر مدثر مچھو دا چھوٹا ویر، او تیریاں خیراں، اوہنے ایدھر آ بئی، ایدھر آ جا۔ چوہدری مزمل سعید باجوہ صاحب ہر کھڈاری دی وڈی کہندے خدمت کر رہے نیں۔ چوہدری عمران والا صاحب، بڑی مہربانی۔ ایہہ مدثر مچھو توں چھوٹا اے۔ ایدھروں فیر کپٹر دا ناں، او کہندے شہباز بانگا، او شاکر شیردل دا شاگرد، او سامنے چاند وڑیچ، دوسری کنی، او کہندے وڑیچاں دا پتر، پنڈ 49 کری والا، اک بنے شہباز بانگا، بلے! آ مارو تاڑی بانگے دی۔ پوائنٹ ایس ویلے دیکھدے آں شیر پنجاب کبڈی کلب 51 سجادہ دے کھاتے۔ آ گیا ریڈ پان واسطے گبھرو فیر وچ میدانے، والا کبڈی کلب ولوں چوہدری سفیان گل، بابا خالد والا، طارق والا، جنہاں دی اکیڈمی ولوں پئی ہوئی کبڈی۔ بسرا آ لگا ای جادوگر، جادوگر، پوائنٹ ریڈر دے حصے۔ جادوگرا، تیرے واسطے وڈے انعام نیں۔ جنے جپھے، اونی واری 1000 روپیہ مزمل باجوہ، اونی واری 1000 روپیہ چوہدری جاوید گجر، اونی واری 1000 روپیہ عمران والا، اونی واری 1000 روپیہ حاجی آصف سراں، اونی واری 1000 روپیہ چوہدری فیصل سندھو۔ اوئے ہوئے، مدثر مچھو بھائی، تیرے تے 5000 روپیہ لگ گیا۔ چلو جی، ایدھرلے پاسے فیر علیم گجر، علیم گجر، عبیداللہ سنگھیڑا، اوہ ہو ہو، علیم گجر، گجر تے سنگھیڑا، نمبر ہو گیا چوہدری علیم گجر دا۔ ایدھر آ بھائی، ایدھر آ۔ چوہدری مزمل سعید باجوہ صاحب ولوں انعام، چوہدری عمران والا صاحب ولوں انعام، شکریہ، مہربانی، thank you جی۔ ایدھرلے پاسے کبڈی پوے گی پیر عامر شاہ۔ آیا سوہنیا ایدھرلے پاسے سید دی کبڈی دیکھاں گے سامنے۔ ہاں، پاک بتول دے پتراں دی، نعلین دی دھوڑ دے نوکر، تائیں بخت بلند ہن دنیا تے۔ ہاں، پاک رسول دے نوکر، جیہڑے دل چ بغض علی رکھدن، ہوندے کدل اصول دے نوکر، جگ تے کامل سردار سدیندن، جیہڑے ہون بتول دے نوکر۔ پیر عامر شاہ جی، ایدھر آؤ۔ مرشد، ایدھر آؤ۔ ایدھر فیر کبڈی بنا رایا چاند، او پنڈ 74 فقیرا پھاری گجر کو کیتی محنت۔ آ سامنے وی کہندے آؤ لگے چاند بڑا، پر اک، دو، تن۔ آ صدقے ایدھر رانا چاند، جناب چوہدری مزمل سعید باجوہ صاحب اور جناب چوہدری عمران والا صاحب ولوں جائے گا انعام۔ اے رانا چاند، تیرا انعام تے اور چوہدری غلام مصطفیٰ رندھاوا جی بالکل نال نال ساڈے معزز مہمان نیں، لیکن طبیعت دی ناسازی توں عرض نہیں کیتی۔ بلال اولکھ بھرا، کبڈی ویکھیا جے۔ چوہدری غلام مصطفیٰ رندھاوا صاحب، کبڈی اک واری میاں مانی دی۔ ایدھروں فیر پائے گا کبڈی اور جہانے دی دھرتی اور کہندے میانوالی، سامنے وقاص بسرا، مزمل سندھو اور پنڈ 51 سجادہ، چوہدری مزمل سعید باجوہ دی غور کرنی، چوہدری عمران والا صاحب، چوہدری جاوید صاحب، حاجی آصف سراں اور جناب چوہدری فیصل رندھاوا صاحب لیندے پئے چس اج دے اس کبڈی کا۔ جناب چوہدری شمشاد صاحب، سی سی ڈی پولیس، محبتاں، شکریہ، ویل ڈن، زندہ باد۔ ایتھے فیر کبڈی گلا حسنین طیب، اک کنی دے اتے والیاں دا پتر، بابے خالد والے دا پتر، ایہہ دوسری کنی آؤ لگا ای، اور کہندے بابے خالد والے دا پتر، پر پوائنٹ حسنین طیب دا۔ جی، آئے ہائے، کمال آ یار۔ اودھرلے پاسے خالد والا کبڈی کلب دے ولوں مین ریڈر اگلی کبڈی پاؤن دے واسطے۔ اودھر کہندے 51 جیم سجادہ، شیر دل کبڈی کلب۔ ایدھرلے پاسے مدثر مچھو، تیرے واسطے اوہی اعلان اے۔ باقی کھڈاریاں نوں عزیز صاحب، آئے ہائے، بلے او سوہنیا، آ دیکھ دے۔ نمبر ہو گیا ریڈر دا، پوائنٹ ہو گیا خالد والا کبڈی کلب دے حصے۔ ایدھر آیا عقیل انصاری بھائی، فائنل واسطے وی اے ننکانہ صاحب کبڈی کلب۔ ایدھروں پوائنٹ ایس سمیں والا کبڈی کلب دا بابے خالد والے دی ٹیم دے کھاتے۔ جی، جیہڑا موٹر سائیکل سنمان اے، آ گیا موٹر سائیکل وچ۔ صفدر، تیرے واسطے۔ موٹر سائیکل چ ہوا پوری اے۔ فیر کہندے ایدھروں جاپھی لگے، پوائنٹ رانے اتے دا، اک انک ہور ایہہ والا کبڈی کلب دے حصے۔ ایدھروں فیر 26 دی دھرتی، شاکر شیردل کو کیتی محنت۔ اور سامنے چاند اے، اور 2 نمبر توں کہندے راجپوتاں دا پتر اے، نو چک چھڑا دی دھرتی، رانا کامی۔ اور تاڑی مارو بانگے واسطے، پوائنٹ شیر پنجاب کبڈی کلب دے کھاتے۔ اور علی عبداللہ صاحب، جناب چوہدری وقاص صاحب لیندے پئے چس، حاجی آصف خان صاحب۔ ہاف ٹائم ہو گیا جی، زندہ باد، مہربانی کرنی اے۔ اگلے کلب جیہڑے ریڈی نیں۔ اک واری نمبر دسیا جے، شیر پنجاب کبڈی کلب نمبر 16۔ تے والا کبڈی کلب نمبر 18۔ 16-18 دا مقابلہ۔ اک واری فیر شکریہ ادا کراں گے ڈسٹرکٹ اینڈ ڈویژنل کبڈی ایسوسی ایشن فیصل آباد، چوہدری شہباز رندھاوا صاحب، ساڈی اج دی آرگنائزنگ کمیٹی دے، ایہہ جیہڑے ساڈی ریویو کمیٹی دے چیئرمین نیں، بہت بہت شکریہ، بہت مہربانی۔ اور اج دی پریا دے پردھان چوہدری جاوید گجر، صدر انجمن گجراں ڈویژن فیصل آباد، جاوید گلوز والے ساڈے متر، جدوں وی کتے کبڈی دے میلے پھبے، اس ویر نے بالکل دل کھول کے گراؤنڈاں دی سیوا کیتی آ۔ بہت شکریہ چوہدری جاوید گجر صاحب، بہت بہت تھینکس، بہت شکریہ۔ اور چوہدری عرفان اکرم وڑائچ، کنگ آف کیلگری، کینیڈا بہہ کے اس میلے نال سانجھ کیتی، پیار کیتا، بہت شکریہ۔ شیرا برار بھرا، بہت بہت تھینکس، بہت شکریہ۔ منٹو لمبردار، پنڈ رانی کے، کینیڈا، ٹورنٹو، بہت تھینکس، بہت بہت شکریہ۔ اور بہت شکریہ ہمایوں گل، انسپکٹر پنجاب پولیس، بہت بہت شکریہ، بہت مہربانی۔ چوہدری عارف والا جی بھٹھے والے، بہت شکریہ۔ فیصل سندھو صاحب، بہت بہت شکریہ۔ حاجی آصف سران جی، اک واری فیر تھینکس کراں گے۔ ملک تاج گلوز والے سر، بہت بہت شکریہ۔ سردار طاہر ڈوگر جی، بہت بہت شکریہ سب متراں دا۔ اور چوہدری شمشاد صاحب، انسپکٹر پنجاب پولیس CCD، بہت بہت تھینکس، بہت شکریہ۔ اور جاور چوہدری صاحب جرمن توں لائیو نال نال نیں، جاور چوہدری صاحب، بہت شکریہ۔ اور سربجیت سنگھ سبھا تہاڑا، اک واری فیر شکریہ ادا کراں گے، بہت تھینکس، بہت مہربانی۔ اور حاجی جی، بڑی مہربانی۔ چوہدری مزمل جٹ UK والے، اور اوہناں ولوں 5000 روپیہ جیہڑا گڈی چکے گا اوہدے واسطے جی۔ ہاں جی، اور مزمل جٹ UK والا، اوہناں ولوں ایہہ جیہڑے بندے نے گڈی چکنی اے لالے جٹ نوں، اور اوہناں واسطے سپیشل ایہہ 5000 روپیہ دتا جائے گا۔ Thank you, مہربانی جی۔ اور اک ہور بہت تگڑے سدے دا اعلان۔ عظیم چٹھا ای کرن ڈیا۔ تیرے بہت پینیاں، تیرے لگی سمجھ۔ چٹھا پیسے دئی جان ڈیا۔ چوہدری عظیم چٹھا صاحب ولوں تناں کمنٹیٹراں واسطے 1000، ملک صفدر صاحب واسطے 5000۔ ہاں جی، ٹھیک ہے۔ لو ادھرلے پاسے، اوہ ہو۔ لو جی، ادھر مدثر مچھو، مچھو، لیکن نمبر پوائنٹ دسیا جائے گا۔ فریاد جٹ صاحب دسو جی، پوائنٹ کیہدا جی؟ جے جپھا ہویا نا تے اتے 5 واسطے، اک اک پوائنٹ واسطے ایہہ وڈی جدوجہد کھیڈ میدان دے اندر۔ صفدر مموری اور صدقے مچھو، تیرا 5000 دا جپھا۔ ایہہ جناب چوہدری مزمل سعید باجوہ صاحب ولوں، جناب چوہدری عمران بالا صاحب، حاجی آصف سراج صاحب، جناب چوہدری جاوید صاحب ولوں۔ مزمل سعید باجوہ صاحب ولوں، ایہہ نال اتے ہو۔ ایہہ چاچے نے اعلان کیتا سی تے سارے اتے 1000 اتے چل۔ علی عبداللہ ولوں وی آ گئے نیں۔ لے فیر جے 5.5 ہو جانے، دھیان کریں جی۔ میں ادھرلے پاسے کبڈی فیر ہویا تے ہلا والا چاند، چاند میری زمین، پھول میرا وطن۔ ادھر دو چاند، دو چاند، اوئے ہوئے ہوئے، ہائے چاند، رانا چاند۔ ادھر آ رانا چاند، ایہہ چوہدری دا انعام آ صدقے اور اسٹیج تے جناب چوہدری عمران والا صاحب نے تیرے واسطے محبتاں۔ ادھر فیر کبڈر امانی کھیڈ میدان دے اندر، اک کنی دے اتے مزمل، دوسری کنی تے ایس سمیں مرتضیٰ اور جناب چوہدری جاوید گجر ولوں وی انعام چھتو تے بسوا اور لگائی سندھواں دا پت، پنڈ 51 سجادہ، علی عبداللہ دی گال کرنی چوہدری وقاص صاحب۔ بلے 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 بلے، صفدر فاتک میموریل کبڈی کپ پورے۔ ادھر آ مزمل سندھو، چوہدری مزمل سعید باجوہ صاحب۔ ملکاں والا گولڈ کبڈی کپ دے ادھر آ، جناب چوہدری عمران والا صاحب، علی عبداللہ صاحب ولوں۔ صفدر جی، مہربانی۔ او ہو ہو، صدقے ہو شہزادیا۔ صفدر صاحب، ادھر دھیان کرنا۔ فیر کہندے کم۔ اوئے ہوئے ہوئے ہوئے، ادھر دیکھ، علیم گجر، ادھر چوہدری علیم گجر تے کامی، رانا کامی تے علیم گجر۔ او منڈے نے رانے، او پوائنٹ جاپھی دا، پوائنٹ جاپھی دا جی۔ آؤ، ادھر آ بھائی، ادھر آ کامی، ادھر آ، ادھر آ۔ جناب چوہدری جاوید گجر صاحب، بڑی مہربانی۔ ملک تاج صاحب، کیا بات ہے۔ سردار طاہر ڈوگر، زندہ باد چوہدری۔ آؤ ویکھ چوہدری فیصل سندھو، رب سلامت رکھے سندھو، چانن ساڈے پنڈ دا۔ ادھر حاجی آصف سرا صاحب، ادھر ڈاکٹر اشفاق سرا، thank you. Chaudhry عارف والا بھٹھے والے، جنہاں دی 18,000 روپیہ اک پہنچ دتی۔ اک واری تاڑی تے مارو جے کوڈی چنگی لے پئی ہوئی کبڈی۔ شہباز مانگے دی سامنے والا کبڈی کلب۔ چس، ویر علی عبداللہ، اوہناں دے نال نال جناب چوہدری وقاص صاحب، حاجی آصف دعا صاحب، بھائی علی صاحب، اوہناں دے نال نال سعید رانا صاحب، چوہدری جاوید صاحب، چوہدری عارف صاحب، اور اوہناں دے نال نال جناب چوہدری فیصل سدھو صاحب، اور جناب چوہدری شمشاد صاحب، CCD police, میں آپ کا شکریہ۔ جی جناب، ساڈے چوہدری شہباز رندھاوا صاحب، ساڈے ویر ایس ویلے میدان دے وچ جناب دے واسطے سپیشلی جوڑا ساڈے ڈویژنل سیکرٹری نیں، اوہناں دا شکریہ، مہربانی۔ چوہدری شہباز رندھاوا صاحب۔ عمار بناوٹی سانگیاں توں کدے سنگت دے ٹھاٹھ نہیں بندے، نویں رچے ہوئے میرا دعویٰ اے، مجبور دی ہاٹھ نہیں بندے۔ لت دھر کے کئی مجبور دے سر تے میرا چن قد کاٹھ نہیں بندے۔ او جیہڑے ذہن دے ہولے لوک ہوندے نیں، ڈیرے پا کے راٹھ نہیں بندے۔ چوہدری شہباز رندھاوا صاحب، بڑی مہربانی، بہت شکریہ۔ لو جی، ایہہ ویکھیا جا رہیا اے کہ جیہڑا پچھلا پوائنٹ سی، اوہنوں ری پلے دے وچ چیک کیتا جا رہیا اے۔ بڑے زیادہ کیمرے نیں، کبڈی دے عشق والے فارم وچ نیں۔ او غلام اللہ سنگھیڑا صاحب، کنے کیمرے والے، کنے؟ کبڈی کیری آن، ایدھروں فیر پائے گا کبڈی کھیڈ میدان دے اندر والا کبڈی کلب ولوں، بابے خالد والے دی اکیڈمی ولوں۔ آؤ دیکھ لگائی مچھو دا چھوٹا ویر۔ آ کہندے، چھڈو، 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 کہ ربا دو مینوں دیویں، اک منشی تے اک پٹواری، اوہ دونیں کبڈی دے کھڈاری، تاڑی مارو۔ آیا کہندے چھڈو ڈھلوں، پیر دا کیتا وعدہ کہ باپو آ۔ ایدھر آ علی عبداللہ کو، چھڈو ایدھر آ، جناب چوہدری علی عبداللہ صاحب، چوہدری وقاص صاحب ولوں اور جناب چوہدری شریف صاحب ولوں۔ بڑی مہربانی، بہت شکریہ۔ چوہدری مزمل سعید باجوہ صاحب ادھرلے پاسے۔ آیا منڈا اگلی کبڈی پاؤن دے واسطے میدان دے وچ۔ آ دیکھاں گے۔ لو جی، بلے بلے ہوئی پئی۔ حسنین طیب، چاند وڑائچ، وڑائچ، طیب، حسنین طیب، لیکن نمبر، نمبر، نمبر۔ صفدر پھاٹک میموریل کبڈی کپ نمبر ریڈر دا۔ اگلی کبڈی رانا عطا۔ آ دیکھ رانا عطا، بہت پیارا نام ہے عطا، لیکن نمبر بابے خالد والے دی ٹیم دے ولوں۔ او مزمل سندھو منڈا ڈکن دی کر رہیا کوشش۔ ادھر رانا عطا، اک دا کچھا کالا، اک دا رنگ اس رنگ دا۔ آ دیکھ رانا عطا، سندھو، سندھو تے عطا تے عطا، راجپوت تے سندھو۔ نمبر آؤ ہو گیا رانے عطے دا، پوائنٹ ہو گیا ریڈر دے حصے۔ چل بئی گبھروآ، اگلی کبڈی رانے چاند دی فیر پے جائے گی۔ دیکھاں گے کہ رات نوں غربت کجھ نہیں آہندی، خط پلے ہوندے رہندے نیں۔ کی ہویا جے گھٹ گئے مجمعے، لوک اکلے ہوندے رہندے نیں۔ آ دوویں راجپوت، دوویں رانے، ایدھر دیکھ، او چوہدری عارف بھٹھے والیا ویکھ اوئے، او والیا ویکھ او جپھا۔ راجپوت، number, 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 number. ایہہ دیکھو جی، جاپھی دا جی۔ پوائنٹ رانے کامی دا، اک واری مارو تاڑی۔ چوہدری مزمل سعید بالا۔ عمران والا صاحب کدھر؟ عمران والا صاحب واپس آؤ۔ ہائے ہائے ہائے، صدقے۔ ایدھر ویکھنا اے، مزمل سعید باجوہ صاحب، ایہہ کی ہون ڈیا اے؟ کرپشن ہو رہی، دھیان کریا جے۔ ایدھر فیر کبڈی بنا عامر شاہ، او سامنے اک کنی دے اتے مرتضیٰ، آ دوسری کنی وقاص بسرا۔ او کہندے ایس سمیں پوائنٹ عامر شاہ اپنی ٹیم دے سجے۔ اور جناب چوہدری مدثر۔ جی، چل وئی منڈیا، اگلی کبڈی فیر۔ ہائے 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 ہائے، اج دا ایہہ خوبصورت کبڈی دا میلہ۔ Thank you یارا۔ ایدھرلے پاسے مزمل سعید باجوہ۔ او دھکا مار کے باہر کڈھیا، نمبر دا کیتا وادھا، پوائنٹ سٹاپر دے حصے، پوائنٹ ہو گیا جاپھی دا۔ چل وئی نوجوانا، آیا منڈا رائیاں دا، رجانے دی دھرتی۔ ایس سمیں 290 بابا عباس، ہر سال 10، 11، 12 اکتوبر وڈا میلہ لواؤن والے ساڈے ویر، اوہناں دے پنڈ دا اک کھڈاری استاد عبدالخالق ٹونی جی۔ ایدھر دیکھنا منڈے دی ریڈ، ادھر ڈکن دی پوری ٹرائی، منڈا پورا چرتر۔ ویکھ پنجاب دے گبھروآں دی رت جسے چوں لشکاں پئی ماردی اے۔ عاطف ٹکے نے فل میدان اندر پورے جوبن تے رت بہاردی اے۔ نمبر دا کیتا وادھا، پوائنٹ ہو گیا ایس سمیں بابے خالد والے کبڈی کلب دے حصے۔ چل سوہنیا کبڈی، ہائی کبڈی پاؤن دے واسطے منڈا فیر گجراں دا، حلیم گجر منڈے دا ناں اے۔ آ پپا دا شولا پلیئر، دیکھاں گے ٹرائی کیہڑا ود کے کرو گا۔ سو کیہڑا موڑے ہوندا۔ او بلے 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 ہو گئی ہمایوں لالا، او والیاں دا پت، عمران والا جی دیکھیو۔ ہاں، نمبر فیر کہندے گجر دا، اک دی زور دا وادھا کر گیا۔ چل وی سوہنیا عامر شاہ، پا کبڈی کہ پٹاں دے نال پٹ نیں کھہندے، ہر ٹولیاں نوں جد ہتھ نہیں پاندے۔ ایہہ کیہڑے پنڈ دا گبھرو، بندے انگلاں کر کر پچھدے نیں۔ علی عبداللہ جی۔ کبڈی۔ ایدھر ویکھاں گے، او ٹکر کیہڑا ہوندی اے۔ او منڈے نے فیر ٹٹیا، او بلے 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 ہو گئی۔ ہاں تے بھج گیا، ہاں مرتضیٰ، ہاں مرتضیٰ 55 برج والا، ہاں کر گیا۔ تگڑا جپھا۔ اوہناں نوں پتہ اے کہ پیراں نے اگلے جان وی لج رکھنی۔ ایتھے وی پیراں دے قدم پھڑے نیں اور پوائنٹ جاپھی دا ہویا۔ ایدھرلے پاسے حسنین طیب آیا، فیر سردار ذوالقرنین ڈوگر تے طیب، حسنین طیب، اک ڈھائی منڈے نے ڈکن دی پوری کوشش۔ آہ لپیٹا پایا، قینچی دے وچ لیاندا منڈے نے۔ دیکھاں گے، بلے بلے ہوئی۔ آؤ تے او حسنین طیب چھال مار کے نمبر دا کیتا وادھا، پوائنٹ ہو گیا۔ ایس سمیں سجاداں دی دھرتی واسطے۔ چل ہاں تاں سوہنیا پا کبڈی۔ ایدھر فیر راجپوت پریوار دا منڈا، آ ملک نعیم دا پورا تھاپڑا۔ استاد ساڑی دیاں پوریاں محنتاں اس گبھرو نوجوان دے۔ ہاں کڈھ کے باہر ماردا ہویا، ہاں وقاص بسرا، ہاں پنڈ 51 سجاداں، ہاں کہندے انگلی کھڑی اس گبھرو نوجوان دی۔ چل وی سوہنیا، تاں گیا پا کبڈی۔ ایدھروں فیر منڈا کبڈی پاؤن دے واسطے، ہاں شہباز بانگا، ہاں پہلے بندہ دے نال قبل بندہ ہویا، جاپھی میرے چار لایا، اکھاں تے رب نے سب نوں دتیاں۔ علی لاریا، علی لاریا، علی لاریا، پر نمبر بانگے دا، ہاں فوجی نمبر بانگے دا ہو گیا۔ ہاں لو جی، 26-26 نمبر برابر، اک واری تاڑی مارو، تاڑی مار دیو۔ ملک تاج صاحب، تاڑی مار دیو، گل ودھ گئی جے، 26-26 برابر۔ آئے ہائے، سردار طاہر ڈوگر صاحب، کیا بات اے۔ ایدھرلے پاسے آیا مانی، استاد خالد والے ولوں کبڈی پاؤن دے واسطے مانی۔ مہراں دا پت، اودھر مدثر مچھو، مچھو، اک بنے سامنے سندھو، اک مدثر، اک مزمل۔ ایس سمیں کہندے دوویں نام پیارے نیں۔ آیا، اک لو، لو، ہاں، نمبر جاپھی دا، ویری گڈ۔ پچھوں ٹچ ہو گیا، اگے جا کے خود ٹچ کیتا، نمبر ہو گیا جاپھی دا، نمبر ہو گیا۔ ایس سمیں سجاداں دی ٹیم دا اک پوائنٹ ہور ودھیا۔ چل بئی بابا خالد والا کبڈی۔ چل وی علیم گجر، سوہنیا پا کبڈی۔ جی جگراج سنگھ مکھن جی، کوڈی دے کے۔ او جگا گل ساڈا ویر، اوئے ایویں جگا نہیں، کوڈی دا جگا ساڈا۔ آہ پیزا 64، اسی شکریہ ادا کرنے جگا گل جی، thank you. علی، علی، لیکن نمبر ہو گیا ریڈر the, number ہو گیا سجاداں دی ٹیم دا، اک پوائنٹ، دو نمبراں دا۔ چل وی سوہنیا، میری پا کبڈی۔ او فیر کہندے رانا تاں، ہاں کبڈی دے مارے تے، او بلے بلے کراؤندا ہویا، ہاں کدی کھبی کنی، کدی سجی کنی، مچھو کیویں گل بندی، پا لے کمپیوٹر چ۔ ہاں لے لے جگے دا نام لگ گیا، مچھو، مچھو جادوگر، ہاں جادوگر، ہن ہتا، ہتا تے جادوگر، ہاں بلے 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 بلے، اکھڑ دے فوڑ کے پا۔ بھاجی، ایہہ کوڈی بند کر دتی اسی، فیر آہ کیہڑی گل آ، اینا ملک اندر آ گیا جیہڑا فاؤل آ؟ رہن دیو یار تسی۔ ایہہ کیہڑی گل ہوئی، کوڈی کراؤنی نہیں پئی آ، فاؤل آ۔ بھائی شہباز، آہ کوئی گل نہیں، ایہہ ملک سارا پیا، ایہہ کوئی گل آ کہ اسی پرسوں دے کھپن ڈئے سی یار، سارے چودھری بنی جاندے اندر آ کے گراؤنڈ چ۔ ایہہ کوئی گل نہیں بھائی، رہن دیو، بند کرو کوڈی بھائی ایتھے۔ دفع ماری، ایہہ کیہڑی گل ہوئی؟ بھائی پچھے کیمرے لگے، بے عزتی ہون ڈئی، لوکی کمنٹ کرن ڈئے، گالاں کڈھن ڈئے نیں۔ لوکی کمنٹس کر کے گالاں کڈھن ڈئے سانوں یار، ایہہ کیہڑی گل ہوئی؟ بھائی باہر چلیے یار، مہربانی یار۔ ایویں کیوں بھائی سر چلو باہر چلو۔ لوکی کمنٹس گالاں کڈھن ڈئے نیں، وی چنگے انتظام کیتے آ۔ نہیں بھاجی، باہر چلیے، مہربانی یار، باہر چل جاؤ۔ آہ دیکھو کوڈی اندر، آہ کیہڑی گل ہوئی بھلا؟ 15-15 کوچ بن گئے ایتھے، آہ کیہڑی گل ہوئی یار؟ باہر چلو بھائی، باہر۔ بھائی شہباز، تے پہلاں ٹرو یار باہر نوں۔ بھائی مہربانی تہاڈی، باہر چل جاؤ بھاجی، مہربانی، کوئی سوہنا کریو۔ حد ہوندی کسے گل دی یار، آہ کیہڑی گل ہوئی؟ دنیا لائیو دیکھن ڈئی، اینے انتظام ہوئے نیں سوہنے یار۔ بھاجی چل جاؤ پراں، مہربانی آ، مہربانی، باہر چل جاؤ۔ Thank you جناب چوہدری انصر چہل صاحب، ساڈے اپنے بھائی، بہت مہربانی، شکریہ۔ ڈکنا، کوئی ڈکو، کھلارو میچ یار، میچ ڈکیو یار، اک منٹ۔ اک کوئی کھلارو بھائی، خالد کھلارنا، باقی بندے باہر کڈھیو۔ نہیں یار، کوئی گل نہیں یار، باقی بندے جاؤ باہر یار۔ سر جی باہر جاؤ، مہربانی، باہر چل جاؤ۔ بھاجی مہربانی، باہر چل جاؤ۔ اسی کسے دا ناں لیا، اوہدی بے عزتی ہو جانی اے۔ اسی اپنا ناں نہیں کسے دا، باہر چل جاؤ۔ سر جی باہر آ جاؤ، مہربانی، باہر چل جاؤ۔ بھاجی باہر چل جاؤ، اک اک کوچ رہوے، سر آ جاؤ۔ مہربانی یار، باہر آ جاؤ۔ عدیل بھائی ایتھے آؤ، بھائی عدیل ایتھے آؤ۔ ایہہ تے کوئی گل نہ، دنیا کوڈی ویکھن واسطے۔ تاڑی مارو اک واری، بندے باہر کڈھے ہوئے آ۔ بہہ جاؤ بھاجی۔ 11 بھائی آندے، چلو ٹھیک ہو گیا۔ اللہ جاندا خالد والا، سفیان گل شاکن تعاون کرن ڈئے نیں، باقی بندے زیادہ جی، چوہدری انصر چہل صاحب کوڈی ویکھ کے ادھرلے پاسے راجپوت رانے چاند دی کوڈی، ادھر فیصل سندھو صاحب ساڈے سٹیج دی زینت، چوہدری جاوید گجر صاحب ہر کھلاڑی دی حوصلہ افزائی، شکریہ مہربانی۔ علی وڑائچ پنڈ خانانپال، خانانپال آیا۔ رانا چاند ادھر آ، رانا انج پت ٹک ٹاک بناؤنی تے ایداں کرنا پینا اے۔ آ جا اتے، اتے آ۔ ادھرلے پاسے ساڈے چودھری عمران والا صاحب، اوہ وچ کپڑے والے بندے، 10-10 بندے آئے نیں۔ آ پھڑ پت، اتے جانا ای۔ ایدھرلے پاسے پیر عامر شاہ اگلی کبڈی پاؤن دے واسطے۔ آ دیکھاں گے کہ گھاٹے وادھے دی فیر پرواہ کاہدی، جدوں حق دی گل تے اڑی دا اے۔ اڑکھ آن تے غیرت دی مندڑی وچ نگ اپنے خون دا جڑی دا اے۔ سنے بچیاں، ایدھر آؤ جی پیر جی آؤ۔ سنے بچیاں شہادت دی پینگھ اتے، او چوڑا عظمت دا لین لئی چڑھی دا اے۔ چڑھ کے نیزے دے اتے حسین دسیا، لوکو انج قرآن نوں پڑھی دا اے۔ ہاں جی، لوکو انج قرآن پڑھی دا اے۔ ایدھر فیر منڈا کبڈی دا مارے نیں، حلیم گجر منڈے دا ناں۔ آ دیکھاں گے نمبر وی 29.5 دی، 29.5 دی۔ ایدھر حلیم گجر دی کبڈی۔ او منڈا فیر کہندے جاپھی لگ گیا۔ او بلے بلے بلے۔ ہائے ہو گیا۔ ہاں، سواد آ گیا۔ او تاڑی مار دو جے سواد آ گیا۔ چودھری حلیم گجر، ایدھر آ۔ حلیم گجر، ایدھر آؤ جی۔ ساڈے چودھری جاوید گجر صاحب ولوں، چودھری مزمل سعید باجوہ صاحب ولوں ایہناں جواناں دی بھرپور حوصلہ افزائی، شکریہ۔ کبڈی پائے گا رانا اتا اور استاد خالد والا کبڈی کلب دے ولوں اگلی کبڈی رانے اتے دی پے گئی۔ رانا اتا جی، بڑی مہربانی۔ حاجی آصف صاحب انعام دین آئے۔ بلے بلے رانا، رانا راجپوت۔ ہاں جی، چل وی سوہنیا، بئی اگلی کبڈی پاؤن دے واسطے۔ علی لہوریے دے ہر جپھے تے ملک عمر دا 1000 روپیہ۔ علی لہوریے دے ہر جپھے تے۔ اودھر چاند بڑا علی لہوریا ہن تے پت تیرے تے۔ لو جی، چل بلے۔ اوئے ہوئے، میں کہیا جپھے نہیں باہر کڈھاں گا، دھکے ماراں گا۔ ایدھر آ پہلوانا، اتے جانا ای، اتلے سٹیج تے جا، پتہ لگے۔ چودھری جاوید گجر صاحب دے لاگے، چودھری فیصل سندھو صاحب دے لاگے، ملک تاج صاحب، سردار طاہر جی، چودھری عاطف یعقوب چیمہ، میرا ببر شیر بیلجیم دی دھرتی دا سوہنا چیمہ، اودھر وے سٹیج تے۔ او جی، او فیصل سندھو، سندھو اج منایا ای۔ ایدھرلے پاسے کبڈی مانی مہر آیا ایدھر، 290 والا، رجانے دی دھرتی والا منڈا مہراں دا۔ اک بنے مدثر آیا ہے، مدثر مچھو، ایدھر مچھو لگا جادوگر، جادوگر چمبڑیا اک واری، چڑھائی کیتی، نمبر، نمبر ہو گیا۔ خالد والا کبڈی کلب، اک نمبر دا کیتا وادھا، پوائنٹ ریڈر دے حصے۔ بابے خالد والے دی ٹیم جیہڑی اے، اوہدے ولوں اک پوائنٹ ہور ودھیا جی۔ چل سوہنیا حسنین طیب وی اگلی کبڈی پاؤن واسطے۔ منڈا فیر ہنڈیاں تے کھڑا اے۔ حسنین طیب منڈے دا ناں تے رنگ دیاں دکیاں، جت لین بازیاں، ہتھاں وچ پھڑے پاویں یکے ہوندے آ۔ مانیاں گھراں دے وچ جمیاں دے رنگ تے ارادے بڑے پکے ہوندے آ۔ حسنین طیب، ذوالقرنین ڈوگر، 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 ڈوگر۔ ہاں، بلے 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 بلے، وڈا فاٹک اے، وڈا ضرور اے۔ آ للکارا پیندا اے۔ ہاں، نمبر ہو گیا حسنین طیب دا، حسنین طیب دا۔ اک پوائنٹ the کر گیا اضافہ۔ چل وی سوہنیا وی اگلی، ایدھر حسنین طیب، وقاص پنوار کول آ ذرا۔ اودھر علی عبداللہ بیٹھا، اودھر بیٹھا عدیل چیمہ، اودھر بیٹھا نوید چیمہ۔ ہاں، چل وی سوہنیا، پا کے کبڈی، ایدھر فیر منڈا کبڈی، کبڈی، ایدھر ایہہ دیکھاں گے۔ ہاں، کبڈی دے بارے دے منڈا فیر شاہ، عامر شاہ، عامر شاہ۔ ہاں، شدو مچھو دا چھوٹا ویر۔ جی، عامر شاہ، نمبر ہو گیا پیراں دا۔ کیا بات اے، نمبر ریڈر دے حصے جی۔ جی، آ دیکھنا کبڈی، اگلی کبڈی۔ آ منڈا ینگ ٹیلنٹ، چھوٹی عمر دا کھڈاری۔ لائیو انجوائے کر رہیا اے۔ ساڈے عاطف یعقوب چیمہ صاحب، بڑی مہربانی۔ اور ساڈے چودھری الیاس چیمہ بہاولپور والے۔ آؤ دیکھنا منڈا کامی جپھا، رانا، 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 رانا۔ اک واری ڈکے پا گیا منڈا۔ تاڑی، تاڑی، تاڑی۔ آ جا بھائی۔ اج عمران والا، اودھر جاوید گجر، ہاں، گلوز والے بیٹھے ہوئے آ۔ اودھر فیصل سندھو، ہاں، سٹیج تے بیٹھے تیرا انتظار کردے آ، جا چل جا۔ ایدھر فیر منڈا، ہاں، کبڈی دے بارے دے۔ چل وی میاں سوہنیا، پا کبڈی، کبڈی ہوئی پئی اے۔ جی، بڑی مہربانی، بہت شکریہ منٹو لمبردار جی، کیا بات اے۔ منٹو لمبردار ساڈا ویر، شیرا براڑ، ببر شیر، او جگراج مکھن، بڑی مہربانی۔ تے جگا ساڈا ویر، جنہاں نے کبڈی واسطے بھرپور محنت کیتی۔ چودھری عرفان اکرم وڑائچ، کنگ آف کیلگری، او کینیڈا دی دھرتی تے وسن والا وڑائچ۔ ایدھر کبڈی فیر، ایدھر آ، ایدھر۔ ایہنوں لگ گیا پتہ وی او تیرا بھلا جو ہتھاں چوں نکل گیا۔ اے شہباز بانگا، نمبر دا کیتا وادھا، پوائنٹ ہو گیا ریڈر دا۔ چل سوہنیا، ساڈی چل سوہنیا، پا کبڈی۔ چودھری شہباز رندھاوا صاحب، او ساڈے صدر صاحب، ساڈی ذات تے تہمتاں لاون لئی انجے ملک دے ذہن پئے کھپے۔ اللہ کیتا مگروں لہہ نہیں گئے بدنامیاں دے گل ٹھپے۔ ساتے کسے دا کوئی احسان نہیں میثم، نہ کوئی فخر توں سینہ تھپے۔ اے اساں ڈگے ہوئے اپنے زور تے اٹھے آں، اساں کہیں دے ہتھ نہیں نپے۔ نمبر دا کیتا وادھا۔ اوئے ادھرلے پاسے راجپوت رانا چاند، ادھر چاند وڑائچ، ادھر ہمایوں والا چاند۔ جی چاند، چاند، چاند۔ ہائے چاند، ادھر وی چاند۔ ایہہ پتہ لگدا کہ کیہڑے چاند کردا لوہے نوں، تاں مڑ مزے چنگیاڑیاں دا۔ بابا والا جی، جتن تے مبارکباد جی۔ میچ مک گیا بھئی اپنا تن نمبراں توں۔ استاد خالد والے دی ٹیم جیہڑی ہے، اوہ فائنل چ پہنچ چکی ہے۔ کنے جی؟ 33، سوری یار، 4.5 نمبراں توں جتی ہے جی۔ 33 نمبر نیں 51 سجادہ دے اور 37.5 نمبر نیں چودھری سفیان گل آئے ٹوٹھی والیا۔ چودھری طارق والا صاحب، استاد خالد صاحب، بڑی مہربانی، بہت شکریہ۔ 37.5 تے 33، 4.5 نمبراں توں ٹیم ون کر گئی۔ چودھری سفیان صاحب، مبارکباد جناب، بڑی مہربانی، بہت شکریہ، thank you جی۔ کیا بات ہے۔ اور ساڈا بھائی بنیامین والا، رانا خوشحال منجھ سدھو پوریا راجپوت شہزادہ، سعودی عربیہ والا بنیامین سنگھیڑا جملے موٹر سائیکل دے بالے کڈھے گا۔ ودھیا انعام ہون گے رانا خوشحال منجھ سدھو پوریا شیر ولوں۔ چودھری فیصل سنگھو، کیا بات ہے۔ فیصل سنگھو صاحب مہربانی، اک واری ساڈے واسطے انعام، thank you, مہربانی، شکریہ جی۔ آ باہر ہو جاؤ، خدا دا باہر ہو جاؤ۔ او بندے اوئے۔ ہاں جی، لو جی، ہجے فائنل رہندا ہے۔ وڈا سپر فائنل ہے۔ ادھر خوشحال منجھ سعودی والا، بئی منڈا جنے بالے کڈھے گا، اونے ہزاراں دے نوٹ ہونے آ سرے ورگے۔ ہاں۔ بابا خالد والا جی، سفیان گل جی، میری گل سمجھیو۔ خالد والا، سفیان گل اور عرفان والا جی، عرفان والا ننکانہ صاحب کبڈی کلب دے کوچ اور سفیان گل۔ او بندہ بنو بھائی، ہیلو۔ بابا خالد والا جی، ادھر آیو، سفیان گل جی۔ ملک صفدر جی، اک منٹ سٹیج تے آنا ہے۔ ملک صفدر، چل جاوید صاحب یاد فرما رہے، اتھے آؤ۔ اور دسی تے ادھر فیر کہندے خوشحال منجھ بئی سعودی والا ویر پروموٹر ہے کبڈی دا، بئی کہندے موٹر سائیکل دے جنے بالے اونے ہزاراں دے انعام ہونے آ۔ بئی موٹر سائیکل دے بالے نکلن لگے، اک واری تاڑی مار دیو۔ مہربانی، شکریہ جی۔ اوئے آ وچ، ہیلو، ایہہ کی ہے؟ چودھری شمشاد والے دے ہوندیاں وی وچ بندے وڑ گئے۔ چودھری شمشاد والا صاحب CCD والے۔ آیا بندے سٹیج چھڈ دیو جی۔ بڑی مہربانی، سٹیج خالی کر دیو۔ آ سائیڈ تے ہو جاؤ بھائی۔ ادھر چل جاؤ، ادھر سائیڈ تے ہو جاؤ، سٹیج خالی کر دیو۔ آ بچیو، ادھر چل جاؤ۔ چل جاؤ، چل جاؤ، شاباش۔ ادھر، ادھر، ادھر۔ سائیڈ تے، سائیڈ تے بھائی جان۔ ادھر سائیڈ تے ہو جاؤ۔ ادھر صحیح سرہانے نوں جان دیا سارا کم ہے۔ بھائی بڑی علی بھائی، تہاڈا وی شکریہ کہ تسیں ٹائم دتا سانوں، پر تسیں ٹائم نہیں دیندے سانوں، اسیں دیندے آں ٹائم تہانوں۔ آ پچھے ہو جاؤ۔ لو جی، اس توں بعد سپر سیمی فائنل ہوئے گا تے ویکھاں گے کہ کھا لو خرابہ کرو محنت دا، موقعے سوکھے ملدے نہیں، پہلے تے دوجے نہ بیٹھے سوکھے ملدے نہیں۔ بھئی ایڈی چوٹی دا زور لاؤنا تاں جا کے کتے پہلا تمغہ سجدا۔ اور صفدر شاٹک میموریل کبڈی کپ دا بھئی وڈا دھنواد کردے آں مظفر سعید باجوہ صاحب دا اور ملک صفدر صاحب دا۔ ایہناں دے نال نال جناب عمران بالا جی، کامران بالا جی، عثمان بالا جی، عدنان بالا جی۔ گجر صاحب، بڑی مہربانی، بہت شکریہ۔ چودھری جاوید صاحب، thank you جناب، ساڈی انتظامیہ واسطے وڈا انعام، thank you, 50,000 rupees, شکریہ، مہربانی، thank you جی۔ 50,000 روپیہ چودھری جاوید گجر صاحب ولوں، ملک تاج صاحب ولوں، سردار طاہر صاحب ولوں، شکریہ جی، مہربانی ڈوگر صاحب، بہت thank you. تناں نوں میں 1000 1000 دتا ہویا۔ جی، بڑی مہربانی، بہت شکریہ۔ اج دا خوبصورت کبڈی دا میلہ، صفدر پھاٹک میموریل کبڈی کپ۔ اک منٹ حافظ احمد صاحب۔ شکریہ ادا کرنے، مہربانی جی۔ لالا ویر آؤ۔ اک منٹ جی، حافظ احمد صاحب۔ اور ایہہ مسلسل چودھری جاوید UK توں۔ ایہہ کہندے لالے دا ہر بالا، ایہہ 5000 روپے دا ہیگا عظیم جتھے ولوں اور مستقبل والا آف کینیڈا۔ ایہہ ہر بالے دا کہندے 1000 رانے خوشحال ولوں وی دتا جانا اور عظیم جتھے ولوں 5000 روپیہ اور مزمل جٹ یو کے والے، اوہناں ولوں۔ پچھے ہو یار، پچھے ہو، پچھے۔ لو جی، لالے دا ہر بالا 5000 روپے دا ہیگا مزمل جٹ صاحب یو کے توں، عظیم جتھا کبڈی سپر سٹار اوہدے ولوں 5000 روپے دا اور رانے خوشحال ولوں 1000 روپے دا ہر بالا۔ ایہہ تاڑی مارو، پچھے ہو جا۔ ایہہ لالا جی اور جناب مزمل سعید باجوہ جی، ایتھے آؤ۔ مزمل سعید باجوہ اور جناب عمران بالا جی، آؤ ساڈے لاگے۔ لالا جی، آپاں کم کریے۔ لو جی، جیہڑا ویر کبڈی گھروں دیکھنا، اک واری لالے واسطے تاڑی مارو۔ موٹر سائیکل دا ہر بالا 11,000 دا ہوئے گا۔ جناب چوہدری مزمل صاحب یو کے والے جی، اور عظیم جتھا صاحب۔ دا جی۔ بڑی مہربانی، بہت شکریہ جناب چوہدری باسط سندھو صاحب۔ اج دے ساڈے مین مہمان خصوصی جناب دا شکریہ، مہربانی۔ حافظ سندھو صاحب، تیرے ہوندیاں دس بھلا کون آہندا، دشمن توں زیر ہو گئے آں۔ ساڈا سہ جیہا کان بنا چھوڑے، اسیں پاں توں زیر ہو گئے آں۔ دتا چوڑا جناب چوہدری جناب عظیم جتھا صاحب، کوئی نہیں، اسیں دار دلیر ہو گئے آں۔ سندھو صاحب جیو جناب، مہربانی۔ ایس ویلے لالے واسطے تاڑی مارو کہ ایہہ اپنی گرانے خوشحال عظیم جتھے ولوں جناب چوہدری مزمل چاچ ولوں 5000 روپیہ، رانے خوشحال ولوں 1000 روپیہ۔ آ تاڑی مارو۔ آ صدقے۔ ٹھیک ہے بھائی جی۔ صدقے لالا جی۔ حافظ صاحب۔ جی، بڑی مہربانی، بہت شکریہ جی، بہت thank you, مہربانی۔ بڑی مہربانی، بہت شکریہ جناب چوہدری فیصل سندھو صاحب، جناب دے واسطے اج دے خوبصورت مہمان خصوصی جنہاں نے ہزاراں روپیے انعام دتے، جناب دے واسطے سپیشلی دوہڑا۔ مار بناوٹی سانگیاں توں کدے سنگت تے ٹھاٹھ نہیں بندے، نویں رجے ہوئے میرا دعویٰ اے مجبور دی ہاٹھ نہیں بندے۔ لت دھر کے کئی مجبور دے سر تے میرا چن قد کاٹھ نہیں بندے۔ او جیہڑے ذہن دے ہولے لوک ہوندے نیں، ڈیرے گھت کے رات نہیں بندے۔ میرا ببر شیر، ساڈا شہزادہ ویر جناب چوہدری فیصل سندھو صاحب، لو you, بڑیاں محبتاں جناب۔ اج دی خوبصورت کبڈی دے وچ لکھاں روپیے انعامات، thank you, مہربانی جی۔ او یار باہر آ جاؤ، ہیلو۔ تے گراؤنڈ آپاں کلیئر کریے، فائنل ٹاکرا ہوئے گا ننکانہ صاحب کبڈی کلب دا مقابلہ والا کبڈی کلب۔ ایہہ ننکانہ صاحب دا کوچ چوہدری عرفان بالا جی، استاد فریاد بلا رہیا گراؤنڈ چوں۔ ننکانہ صاحب دا کوچ جناب چوہدری عرفان بالا صاحب، برائے مہربانی گراؤنڈ آؤ، کوچ فریاد صاحب تہانوں بلا رہیا۔ ننکانہ صاحب دا کوچ گراؤنڈ آوے چوہدری عرفان بالا۔ اور سو ودھیا فائنل مقابلہ چند لمحات بعد کھیڈے گا، والا کبڈی کلب دا مقابلہ ننکانہ صاحب کبڈی کلب۔ صفدر فاٹک میموریل کبڈی کپ دے چیف آرگنائزر جناب چوہدری عرفان اکرم وڑائچ صاحب، کنگ آف کیلگری کینیڈا، اوہناں دے نال نال جناب چوہدری مزمل سعید باجوہ صاحب، ملک صفدر شاہ صاحب انٹرنیشنل کبڈی بلارا، اور جناب چوہدری عمران والا صاحب، سفیان والا صاحب، کامران والا صاحب، جنہاں دیاں محبتاں۔ آؤ جی چوہدری عرفان جی، بھائی میں اگلا لبھ کے دینا، میں کڈھیا۔ چوہدری عرفان، میرے موبائل گر گیا، جے کسے ویرے لبھا دیو۔ چوہدری عرفان والا جی گراؤنڈ آپنا، ننکانہ صاحب دا کوچ۔ ایہہ یار گراؤنڈ تے کلیئر کریے آپاں۔ گراؤنڈ بھاجی کلیئر کر دیو، مہربانی، انتظامیہ سختی کرے، گراؤنڈ کلیئر کراؤ جی۔ سو ودھیا فائنل چند لمحات بعد کھیڈے جان۔ چوہدری عرفان والا جی گراؤنڈ آؤ، ننکانہ صاحب دے کوچ۔ ایہہ گراؤنڈ ویرے کلیئر کریے آپاں۔ صفدر فاٹک میموریل کبڈی کپ the final مقابلہ چند لمحات بعد کھیڈیا جانا۔ ایہہ انتظامیہ کہہ رہی ہے کہ سختی اسیں نہیں کر رہے، مہربانی باہر چلو۔ ایہہ آخری کال ہے انتظامیہ ولوں۔ ہاں جی بھائی جی، آہ گراؤنڈ خالی کر دیو۔ اوہ کر لیندے سارے۔ سارے چھڈ کے۔ ہاں جی بھائی جی، آہ کمیٹی والے بڑے مہربانی اے، ڈنڈے سوٹے لے کے ذرا نا گراؤنڈ خالی کر دیو۔ مہربانی اے کمیٹی دے جنے انتظامیہ جنہاں نے کارڈ پائے آ، بڑی مہربانی اے۔ سامنے مہماناں توں گراؤنڈ خالی کر دیو، ذرا سٹیج خالی کر دیو، بڑی مہربانی۔ بھائی جان، کیہڑی زبان سمجھدے او یار؟ آہ سٹیج خالی کر دیو۔ آ پتر تھلے بہہ جا، سائیڈ تے ہو جا۔ تینوں پتہ نہیں، صحیح طرح نال بیٹھا، ادھر صحیح تے ہو جا۔ ادھر، ادھر نوں ہو جا۔ کوچ بیٹھے ہوئے آ، تھلے بہہ جا۔ آہ چوہدری الیاس گورایا صاحب دا اچیچا طور تے شکریہ ادا کرنے آں کہ اج قیمتی ٹائم دتا۔ او تھلے بہہ جاؤ یار، تھلے بہہ جاؤ، مہربانی۔ ادھر نوں ہو جا پتر۔ او بھائی، ادھر نوں ہو جا۔ نہا وی لیا کر، ادھر نوں ہو جا۔ ادھر نوں ہو جا، مہربانی۔ فیل نہ کر۔ او سائیڈ تے ہو جا، خالی چ بساں منگن والیا۔ ادھر سائیڈ تے ہو جا یار، سٹیج خالی کر دے پت، بہہ جا۔ او پچھے مہمان بیٹھے آ یار، او دیکھو مہمان بیٹھے ہوئے یار، ادھر نوں ہو جا یار پتر، ادھر نوں ہو جا، مہربانی۔ آ ڈھول، ادھر نوں چل جاؤ یار، ادھر پراں ہو جاؤ، ادھر تے باہر، باہر، پرلے، پرلے پاسے، ادھر، ادھر ہو، زیپی منہ چ پائی جا رہے آ، ادھر ہو جا۔ ادھر کڈھو، کڈھو۔ ادھر ہو جا ڈھول والیا۔ آ پراں چل جا، ادھر، ادھر۔ اوئے ادھر ہو جا، جا نہا جا کے، جا چل جا۔ مہربانی یار۔ پہلے آ ٹھیک آ۔ اور اک میلے دا سدا دیندا چلیے۔ بابا مستاں دے میلے تے گاہیا شاہ دی دھرتی تے 30، 31، پہلی نوں کبڈی دا بہت ہی وڈا مہا کمبھ ہو رہیا، وڈا میلہ ہو رہیا۔ استاد سلیم کلوا رہیا اے۔ آہ دلاں دیاں ڈائریاں تے نوٹ کر لو۔ سو بڑی مہربانی، بابا مستاں والا میلہ، مہربانی دا دلاں دیاں ڈائریاں تے کر لو نوٹ۔ اور فائنل دیاں ٹیماں ذرا گراؤنڈ آ جاؤ۔ مہربانی، شاکر شیر دے لو۔ بھائی گراؤنڈ خالی کر دو۔ اور اک واری فیر اسیں وڈا دھنواد کردے آں ساڈے معزز مہماناں دا۔ بھائی جان، آہ جیہڑا لائن لگی آ، چونا لگا، لائن خالی کر دو، چونا لاؤنا۔ مہربانی، چونا لگن لگا، لائن چھڈ دو یار، پچھے ہو جاؤ۔ وقاص پٹیار جی، عدیل۔ کھیڈدے اوہ کہن ڈئے، اوہناں نے آؤنا سیگا کبوتری تے، اوہناں نے آؤنا سیگا، آیا نہیں گیا، اوہناں نوں دسو کتھے ہوندے۔ بلال، بلال۔ بلال۔ استاد جی، استاد جی، میرا خیال اے میں میچ چ، فون تے فون آؤندے، بھائی کہندے فون آ، میچ چ جانا۔ ہاں، میں تاں ہی آیا، میں دیکھی گیا سی۔ مینوں کالاں آؤندے، میں ہلے چکیا نہیں سی، میں کیہنوں فڑاؤنا جے؟ میرا چیک کر لو۔ کہ چڑھ لے گا اتے؟ ہاں، اتھے ڈالے۔ آ تیرا استاد جیہڑا اے، ایہنے لتر کھانے نیں کہ نہیں کھانے؟ میں سویرے 8 وجے دا گھروں، شکل میری، میں زندگی چ پہلی واری اس بندے کول، زندگی چ اجے تک دھارے نہیں۔ اوہ اتھے ڈالے، کرسی پئی آ۔ میں لفٹ چوں ہتھ نہیں کڈھیا۔ مینوں اتھے پیا آہندا، بھائی آصف، توں کجھ نہیں دتا، پراں لکھ تے چڑھ۔ تے میں کہیا، 5000 روپیہ نہیں دتا؟ آہندا، نہیں بھائی آصف، توں کجھ نہیں دتا، حاجی آصف بڑے پیسے دتے۔ فیر میرا دل توڑ دتا۔ آہندا، توں تے بھائی آصف بڑے پیسے۔ نہیں جا۔ بھائی حاجی آصف جیہڑی گل کردا، اوہ من لئی۔ منندی آ۔ اوئے، میں کی پتا؟ مندا ویسے۔ ہو گئی اے، گراؤنڈ خالی کر۔ ہاں یار، اسیں آ ماڑے ماڑے کھڑے ہاں۔ ہیلو۔ بھائی جی، گراؤنڈ خالی کر دیو، مہربانی، مہربانی۔ کوئی اپنا پرایا، چاچا تایا، مہربانی، گراؤنڈ خالی کر دیو، مہربانی جناب۔ سر، گراؤنڈ خالی کر دیو، بڑی مہربانی، گراؤنڈ خالی کر دیو جی۔ اور ٹیم انٹر ہون لگی اے، ٹیم انٹر ہون لگی، گراؤنڈ خالی کر دیو، مہربانی، گراؤنڈ خالی کر دیو، بڑی مہربانی۔ چونے والی لائن تے رہنا، 2 فٹ پچھے رہنا۔ مہربانی، اوہ چونے والی لائن لائی اے، مہربانی، اتھوں 2 فٹ پچھے رہنا اے۔ مزمل سعید باجوہ جی، اج دا بندے پچھے کروا دیو، مہربانی، کمیٹی نوں کہہ کے اج چونے والی لائن توں۔ عمران والا جی، کامران والا جی، عثمان والا جی، عدنان والا جی، والا برادر، مہربانی، ذرا کمیٹی نال تعاون کریو، چونے والی لائن چھڈوا دیو۔ مہربانی بھائی عمران والا جی، مہربانی، بندے پچھے کرا دیو۔ ٹیماں آ جاؤ گراؤنڈ چ فائنل واسطے، ٹیماں گراؤنڈ تے آ جاؤ۔ لو جی، اک واری تاڑی مارو جی، ٹیماں گراؤنڈ دے وچ آئیے۔ ہاں جی، ریفری صاحب، بڑی مہربانی، آ جاؤ۔ ساڈا official panel referee, international referee, بڑی مہربانی، گراؤنڈے آ جاؤ۔ لو جی، ٹیم گراؤنڈے آؤن لگی اے، مہربانی یار، بندے باہر آ جاؤ، گراؤنڈے باہر ہو جاؤ، خدا دا ناں۔ بھائی پھلاں والیا، ذرا پچھے ہو جا، مہربانی۔ بھائی جانے ڈھول والیا، آ پترا تھوڑا پچھے ہو جا۔ مہربانی، گراؤنڈ خالی کر دیو۔ آ جنہاں کول پیپ پھڑیا نا ہرے رنگ دے، مہربانی پچھے کر دیو، ذرا گراؤنڈ خالی کروا دیو، مہربانی خالی کروا دیو۔ صفدر فاٹک میموریل کبڈی کپ، اور اسیں وڈا دھنواد کردے ہاں مزمل سعید باجوہ صاحب دا، جیہڑے کہ اس ٹورنامنٹ دے اے کہندے موڈھا جوڑدے ہوئے آ، اور ایہناں ویراں دا شکریہ ادا کردے ہاں، عمران والا صاحب دا، کامران والا صاحب دا، عثمان والا صاحب دا، عدنان والا صاحب دا، اور ملک صفدر شاہ دا بئی چیچا طور تے وڈا دھنواد، وڈا شکریہ۔ ہاں جی۔ بھائی، اوہناں نوں کہنا، میں کہیا جی، اوہناں نے کہنا تے اسیں مائیک دے دینا، ایہہ کیہڑی گل آ؟ فائنل مقابلہ بھائی۔ بھائی جان، گراؤنڈ خالی کر دیو، مہربانی۔ بھائی جان، گراؤنڈ خالی کر دیو۔ ہاں جی، مزمل سعید باجوہ صاحب، گراؤنڈ ہو گیا خالی؟ ہاں جی، بڑی مہربانی، گراؤنڈ خالی کر دیو۔ Hello, hello. اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ رب اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی۔ رب زدنی علما، رب زدنی علما، رب زدنی علما۔ اول حمد ثنا الٰہی تے جو مالک ہر ہر دا، جس دا نام چتارن والا کسے میدان نہ ہردا۔ تے شروع اوہدے ناں توں میں گل کرنا چاہنا، تے سب اپنے مسئلے میں حل کرنا چاہنا۔ جو لاریب پھلاں تے کلیاں دا رب اے، جو نبیاں، رسولاں تے ولیاں دا رب اے، منگو جے تھوڑا تاں دیندا رج اے۔ مینوں تاں ساگر بس اینا پتہ اے، اوہ تیرا خدا اے، میرا خدا اے، کہ تیری اوٹ پناہ خدایا، ہور وی کجھ نہیں سجھدا مینوں۔ تے جس دیوے نوں توں آپے بالے، کدوں کسے توں بجھدا؟ تے جیہنے اچا ناں رکھایا، اوہ چلھے وچ سڑیا۔ نیواں ہو کے لنگھ محمد، لنگھ جائیں گا اڑیا۔ نیواں ہو کے لنگھ محمد، لنگھ جائیں گا اڑیا۔ کہ ہے سماں بڑا بلوان، سمے دی قدر کرو۔ اوہ چلدا تیز رفتار، سمے دی نبض پھڑو۔ سمے نال ہی کیتے چنگے لگدے کم سب نوں۔ جے سمے توں خُنجھ گئے غلطی نال، اوہ دیندے نیں دوش رب نوں۔ ماڑا سماں نہ آوے کسے تے، کرو دعاواں ایہہ سچیاں۔ سماں بندے نوں برباد کرے، سماں دیوے ترقیاں۔ چنگے سمے دے انتظار وچ ہاں، سماں بیت جاندا، نہ رکیا نہ ہی رکنا۔ سماں ہے بدل طریق جاندا، کدے ہساؤندا کدے رواؤندا۔ بھیت سمے دا سمجھ نہ آؤندا، راجے کھیلے ٹرنا پیندا۔ انت سماں ہے جو سر تے آؤندا، راجے ہاں جی بھائی جی، ٹیماں گراؤنڈ آ جاؤ، مہربانی۔ والا کبڈی کلب، ننکانہ صاحب کبڈی کلب دی فائنل واسطے دوہیں ٹیماں گراؤنڈ آ جاؤ۔ صدر صوبے کبڈی کپ دا وڈا فائنل بھائی ہنی تھوڑی دیر توں بعد شروع ہون لگا اے۔ پٹاکے والا میچ ہونا اے۔ کمزور دل حضرات اور شوگر دے مریض بھائی گراؤنڈ چھڈدے نیں۔ بھائی میچ بہت ہی وڈا ہونا اے۔ شہباز رندھاوا جی، ہاں، میں انجام چنگا لگا، ودھیا لگا تے اک واری سانوں شکریہ دا موقع دیو، سو بڑی مہربانی۔ اور ٹیماں گراؤنڈ آ جاؤ، فائنل واسطے ٹیماں گراؤنڈ آ جاؤ۔ جناب چوہدری فیصل سندھو صاحب اچیچا طور تے پجے آ، سو شکریہ ادا کرنا جناب چوہدری فیصل سندھو صاحب، ساڈے مکھ مہمان، ساڈے چیچے پروہنے، اور نال حاجی آصف سراں مدینہ شریف توں آئے ہوئے، سو بڑی مہربانی، محبتاں دا شکریہ۔ ڈاکٹر تہاڈا وی چیچا طور تے شکریہ ادا کرنے آں۔ آہ تے لگن ڈیا۔ جی۔ اور دوستو، اک انٹرنیشنل کبڈی میلے دا سدا اک واری فیر، 13 فروری 2025، چک نمبر 129، 15 ایل، میاں چنوں، چوہدری نذیر سلطان سبحانی میموریل کبڈی کپ، جیہدے وچ پاکستان دے منے پرمنے چار ٹاپ they kabaddi کلب حصہ لین گے۔ پہلا انعام ہوئے گا 6 لکھ روپیہ، دوجا انعام 4 لکھ روپیہ، تیجا تے چوتھا انعام 2 لکھ روپیہ اور بہت سارے موٹر سائیکلاں نال سنمان کیتے جان گے۔ بہت شکریہ ادا کردے سارے ننکانہ صاحب کبڈی کلب دا، بہت تھینکس کردے آں، بہت بہت شکریہ ادا کردے آں ڈاکٹر مبشر سبحانی گجر، چوہدری مظفر سبحانی گجر، چوہدری مظہر سبحانی گجر، شمبو بھولی، حاجی محمد آصف گجر اور نال نال میرا بھائی سلمان فیاض پڑائچ تے چوہدری عرفان والا، سارے ننکانہ صاحب کبڈی کلب۔ کامیاب ہوئے گا، جوڑے گا موڈھے نال موڈھا۔ پاکستان دے چار منے پرمنے کبڈی کلب کرن گے پارٹیسپیٹ۔ آ جاؤ فیر 13 فروری 2025، چک نمبر 129، 15 میاں چنوں، صدقے زندہ باد۔ بہت شکریہ۔ 2026۔ کوئی گل نہیں۔ اور اک ہور بہت تگڑے کبڈی میلے دا سدا، انشاءاللہ 13 فروری 2026، چک نمبر 12915 ایل، چوہدری نذیر سلطان سبحانی میموریل کبڈی میلہ، جس وچ پاکستان دے چار منے پرمنے کبڈی کلب کرن گے پرفارم۔ پہلا انعام 6 لکھ روپیہ، دوجا انعام 4 لکھ روپیہ، تیجا تے چوتھا انعام 2-2 لکھ روپیہ۔ موٹر سائیکلاں نال وڈے کیتے جان گے سنمان۔ بہت بہت تھینکس سارا۔ ننکانہ صاحب کبڈی کلب، ڈاکٹر مبشر سبحانی گجر، چوہدری مظفر سبحانی گجر، چوہدری مظہر سبحانی گجر، حاجی محمد آصف گجر، سلمان فریاض وڑائچ میرا ویر، اور نال نال کنگ پروموٹر سبو بلوہی۔ انشاءاللہ 13 فروری 2026، چک نمبر 12915 ایل چ کبڈی دی بلے بلے۔ آ جاؤ مترو، ہون گیاں ملاقاتاں۔ سو thanks لو جی، زندہ باد، جیندے وسدے رہو جی۔ 3 لکھ، 2 لکھ۔ زندہ باد جی۔ اور اک ہور کبڈی میلے دا سدا، انشاءاللہ رمضان المبارک دی 12 تاریخ نوں اک واری فیر 8 چک پنج گرائیاں دے وچ ننکانہ صاحب کبڈی کلب، عرفان والا میرا ویرا، ڈاکٹر مظہر صاحب، مبشر سبحانی گجر صاحب، شمبو بلوہی بھرا تے سارا ننکانہ صاحب کبڈی کلب رل کے میلہ ترتیب دے رہیا۔ اک واری فیر 8 چک پنج گرائیاں 12ویں روزے انشاءاللہ فلڈ لائٹ میلہ پھبے گا، جیہدے وچ پہلا انعام 4 لکھ روپیہ، دوجا انعام 3 لکھ روپیہ، تیجا تے چوتھا انعام 1.5-1.5 لکھ روپیہ۔ بیسٹ ریڈر، بیسٹ جاپھی نوں کیش انعامات ہون گے۔ سب متراں نوں سرگودھے روڈ نوں سدا جو کہ وڈی خوشخبری، انشاءاللہ 12ویں روزے 8 چک پنج گرائیاں دے وچ کبڈی دی بلے بلے ہوئے گی، کبڈی دی ہوئے گی دھن دھن، انشاءاللہ ہون گیاں ملاقاتاں۔ اور اک ہور کبڈی میلہ انشاءاللہ 11 فروری 2026، وڈیاں کنگاں، سمندری روڈ فیصل آباد دے وچ اک ہور کبڈی میلہ۔ ہر سال دی طرح پٹاکے پینے آ، چنگیالے نکلنے آ کہ کبڈی کھیڈ دا جدوں میدان پھبدا، کھچ پیندی ہے یار دیوانیاں نوں۔ آ جاؤ کبڈی دے دیوانے، انشاءاللہ 11 فروری 2026، وڈیاں کنگاں، پہلا انعام 4 لکھ روپیہ، دوجا انعام 3 لکھ روپیہ، چوتھا تے تیجا انعام 1.5-1.5 لکھ روپیہ، نال کیش انعامات دیاں ہون گیاں بارشاں بیسٹ ریڈر نوں، بیسٹ دھاوی نوں۔ انشاءاللہ 11 فروری 2026۔ بہت بہت شکریہ ادا کردے آں کوچ پاکستان ایئر فورس، میرے وڈے بھائی چوہدری فریاد علی جٹ صاحب، چوہدری اویس کمبوہ صاحب اور میرے بھائی، اوہناں دی محبت دا بہت شکریہ۔ بن انور صاحب دے پیار دا بہت بہت شکریہ۔ سارے متراں نوں سدا جو سارے پاکستان دی ٹیم اکٹھی ہو رہی ہے۔ انشاءاللہ 11 فروری 2026، وڈیاں کنگاں، سمندری روڈ تے ہون گیاں ملاقاتاں۔ So thanks, love you very much، جیندے وسدے رہو۔ کوئی ہور تاں نہیں رہ گیا؟ ہیلو۔ لو جی، ہن آپاں کم کریے اک۔ جیہڑا جیہڑا رہندا اوہ فیر بنا لو۔ ایہہ پانی دیو، ایہہ بندے ہن ناراض نہ۔ کیا بات ہے چوہدری فیصل سندھو صاحب۔ چھاں کر کے دودھیاں چھلیاں تے دنباں چڑھن تاں چھیجے لڑدن۔ میدان جاگیر نہیں بالاں دی، جنگ مرد بھیجے لڑدن۔ بھاویں حقے تے سونا جڑدے وتیے، اگ نال ہویجے لڑدن۔ سندھو صاحب، قد کاٹھ تاں فقط وکھاوا ہوندا، وچوں صدق کلیجے لڑدن۔ اچھا یار، اک گل دسو، اج دے میلے دے صفدر فاٹک کبڈی کپ تے راضی جو؟ تاڑیاں مار کے دسیو اک واری والا برادر دیاں۔ چاچا، توں وی تاڑیاں مار دے جان دے بابا، سب توں تینوں کرسی وی دتی، فیر وی تاڑیاں نہیں ماردا۔ اللہ دے ولیا، نہیں ایداں کریدا۔ لو جی، ٹیماں آؤن لگیاں میدان چ، گراؤنڈ انشاءاللہ خالی رہے گا اللہ دے فضل و کرم نال۔ ساڈے نال کوآپریٹ کریو جو، ایہہ گیٹ خالی کر دیو۔ ایہہ پچھاں کرسیاں تے سیانے بندے بیٹھے آ، ایہناں دی عزت کریو بابیاں دی۔ ایہہ بابیاں نے کبڈی کی ویکھنی؟ اسیساں دین واسطے آ، دعاواں دین واسطے۔ ایہناں کول گالاں نہ کھایو تے بددعاواں نہ لیو۔ بہہ جاؤ، بہہ جاؤ، موبائل نہ لیو، بہہ جاؤ۔ شاباش، بہہ جاؤ میرے بچے۔ او بھائی پگ والیا بہہ جا، سندھی چ پگ والیا۔ بہہ جاؤ بھائی، توں وی بہہ جا۔ خاندانی بندے بہہ جان گے، جیہڑے سمجھدے سی خاندانی آ، اوہ بہہ جان گے۔ توں وی خاندانی بھا، بہہ جا۔ او بھائی بہہ جاؤ۔ او موبائلاں والیو، تسیں وی خاندانی او پتر، بہہ جاؤ۔ مولوی صاحب، توں وی خاندانی ایں، بہہ جا۔ اچھا، فیر تیرا مسئلہ تینوں آپ ای پتہ، اسیں تے کجھ نہیں کہنا۔ اوہ منہ کہن ڈیا، کہندا نہیں۔ اور میرا بھائی کنگ آف سدھو پورہ رانا خوشحال منجھ، سعودی عربیہ والا شہزادہ، اس بھائی ولوں چیچا طور تے 18,000 روپیہ کہ 18 بالے کڈھے نیں بندے نے موٹر سائیکل دے۔ خوشحال منجھ بھرا ولوں، سدھو پوریے شہزادے ولوں اچیچا طور تے 18,000 روپے دا سنمان جا رہیا اے۔ لالے جٹ نوں 18,000 روپیہ۔ خوشحال کبڈی لیگ وی ایہناں نے بڑی ودھیا ترتیب دتی سی۔ رانا ججو میرا بھرا، سال ہادی میرا ویر، اور سدھو پوریے وی سپورٹس نال محبت کرن والے جی نیں۔ لو جی، زندہ باد رانا خوشحال صاحب، انشاءاللہ ملاقاتاں ہون گیاں۔ بہت شکریہ۔ لو جی، بہت مہربانی۔ بہہ گیا مولوی، بہہ گیا؟ نہیں، تھوڑا لیٹ پتہ لگا ایہنوں۔ کوئی گل نہیں۔ جی، مہربانی جناب۔ سر۔ لالا ماجد ڈھلوں۔ اور انشاءاللہ 55 برجاں دے وچ الویر سرکار کبڈی میلہ آ رہیا سانگلہ ہل دے واسیاں واسطے، اوہ وی سدا کہ بہت تگڑا کبڈی کپ آ رہیا انشاءاللہ نیکسٹ ویک۔ سب متراں نوں سدا جو ضرور اپڑے جے اوتھے الویر سرکار کبڈی میلہ 55 برجاں دے وچ۔ لو جی جٹھا brothers, so thanks, love you very much, زندہ باد جی۔ اپنا حافظ امجد صاحب۔ چاچو صفدر، چاچو صفدر، ادھر۔ جٹھا برادر دے بہت سارا پیار آ حافظ امجد صاحب۔ چاچو صفدر، ایہہ ذرا بندے بہاؤ۔ ایہہ اپنے بھرا نیں، میں جدوں کہنا بہہ جانے، ہجے میں آپ ای نہیں بہائے۔ مینوں نہیں لگدا۔ انشاءاللہ توں گھبرا نہ، میں آپ ای نہیں بہائے ہجے، ایہہ بہا لاں گے جدوں کہاں گے۔ ایہدے گل صاحب ہیگے نیں میرے۔ اچھا۔ ہمایوں بھرا میرا ہیگا ایتھے۔ گل صاحب تینوں پتہ ایس ایچ او نیں، اللہ ایہناں دی زندگی کرے، ڈی ایس پی کر دیوے ایہناں نوں۔ اور بھائی عارف صاحب، سواد آیا کبڈی دا جی۔ بھائی عارف والا کتھے؟ بھٹھے والے، بھٹھے والے۔ فیصل سندھو صاحب، تہاڈا بہت شکریہ۔ حاجی آصف سران جی، لو you, زندہ باد۔ چوہدری شہباز رندھاوا صاحب، چوہدری شہزاد رندھاوا تنویر سویا صاحب، تنویر سویا اور تنویر بھاجی، بہت بہت thank. Doctor Ashfaq صاحب، بہت شکریہ۔ اور جنے متراں نال موڈھا جوڑیا، سب دا بہت شکریہ۔ چوہدری غلام مصطفیٰ رندھاوا، اس بھرا دی محبت دا بہت شکریہ۔ چوہدری عرفان اکرم وڑائچ، کنگ آف کیلگری، کینیڈا والا وڑائچ شہزادہ، بہت بہت شکریہ، بہت مہربانی۔ منٹو لمبردار، رانی کے پنڈ ٹورنٹو چ میرا متر شیرا براڑ جی، بہت بہت شکریہ، بہت تھینکس۔ اچیچا طور تے استاد صفدر پھاٹک نوں، استاد امانت والے نوں، اس پنڈ دے اوہناں شہزادیاں نوں جنہاں نے دنیا تے اپنا نام کمایا، اج دا میلہ ڈیڈیکیٹ کیتا جا رہیا۔ ہائے ہائے، رندھاوا صاحب، پگ سر تے رکھ کے سر نہیں چھکیا، پگ نال ہنڈائی اے زندگی۔ سجناں دے سر توں لوڑ دے ویلے ویلاں وانگ ہکائی اے زندگی۔ ساڈے بارے قاسم ملک توں پچھ، اساں کد سرپائی اے زندگی۔ دشمن دی اکھ چ اکھ پا کے راٹھاں وانگ نبھائی اے زندگی۔ مہربانی شہباز رندھاوا صاحب، thank you, مہربانی، زندہ باد جی۔ فیصل سندھو صاحب، ساڈے شہزادے ایس ویلے آؤ ویر سامنے، ساڈے شہزادے نے اج تمام کھلاڑیاں نوں بھرپور انعامات دتے۔ Thank you, مہربانی، شکریہ جی۔ بڑی محبت جناب۔ بھاویں لکھاں دے گھاٹے دے چھوڑن، اساں یار کدے نہیں بدلے۔ نت دل دی شاہی دے مہک اساں، سردار کدے نہیں بدلے۔ نالے اپنیاں مثبت سوچاں دے معیار کدے نہیں بدلے۔ سندھو صاحب، دن بدل وی جاون، راٹھاں دے کردار کدے نہیں بدلے۔ مہربانی، شکریہ جی، زندہ باد جی۔ آئے ہائے ہائے، فیر پڑھ دیاں۔ ایہہ کہی جاندے نیں، اوہی پڑھ دیو۔ عمار بناوٹی سانگیاں توں کدے سنگت دے ٹھاٹھ نہیں بندے۔ نویں رجے ہوئے میرا دعویٰ اے، مجبور دی ہاٹھ نہیں بندے۔ لت دھر کے کئی مجبور دے سر تے میرا چن قد کاٹھ نہیں بندے۔ او جیہڑے ذہن دے کمی لوک ہوندے نیں، ڈیرے گھت کے راٹھ نہیں بندے۔ اک واری تاڑی مار دیو یار، تاڑی مار دیو۔ حافظ، مہربانی۔ تاڑی مارو۔ آؤ جی ٹیماں ہن گراؤنڈ آ جاؤ۔ والا کبڈی کلب مد مقابل ننکانہ صاحب کبڈی کلب۔ چند پلاں توں بعد فائنل ٹکر، فائنل مقابلہ۔ ہاں جی، دوویں ٹیماں آ جاؤ۔ اوہدے بعد کوئی بشر پسند نہ آیا، انج دل نوں تالے لگ گئے۔ اوہنوں بھلن دی کوشش بے سود رہی، ساڈے زور وی باہلے لگ گئے۔ ارمان اس گل دا وی میثم، سانوں اوہناں دے چیتے او ہور خیالے لگ گئے۔ اوہناں دی لاپرواہی دا صدقہ میثم، ساڈے ذہن چ جالے لگ گئے، ساڈے ذہن چ جالے لگ گئے۔ بھاویں سندھو صاحب، بھاویں حسن دے ڈھیر حمایتی ہوسن، چوہدری آصف یعقوب چیمہ صاحب، بھاویں حسن دے ڈھیر حمایتی ہوسن، کردار نوں رتبے ملدن۔ بیڑے ڈبدے نیں ہوس تے لالچ دے، سچے پیار نوں رتبے ملدن۔ ایہہ دنیا میثم جیہڑا نال کھلووے، اس یار نوں رتبے ملدن۔ رنگ، پیسہ، جنس نہیں فطرت ویہدی، وفادار نوں رتبے ملدن۔ لفظاں دے بار شمار کریندن، نہیں وزن کریندا دگ دا۔ او جے کم راٹھاں آلے کر نہ سکیے، وایا چھوٹا رکھیے پگ دا۔ اوہدا مخلص میثم ملک سڈیندا ای، جداں بھرم رکھیوے ٹھگ دا۔ او جیہڑی چار شریک وی سیک نہ سکن، کی فائدہ ایہو جہی اگ دا۔ مہربانی، شکریہ جی، thank you, مہربانی، شکریہ۔ او یار آ جاؤ مہربانی کر کے دوویں ٹیماں۔ فیر اک واری چاچے صفدر دی فرمائش تے کہ سنگ ترٹن توں بعد وی سجناں نوں سجناں دے ڈھیر حیا ہوندن، جیہڑے ویہندے نیں پچھلیاں نبھیاں نوں۔ بندے ایہو جہا باز بنا ہوندن، بختاں دے مان تے سجن ونجائی نہیں، ایہہ ویلے دا پرتا ہوندن۔ او میری اڑدی ریت تے طنز نہ کر دریا، آخر دریا ہوندن۔ مہربانی، شکریہ جی، thank you. ایہہ آؤ جی دونیں ٹیماں ہن۔ عوام واسطے تھوڑا بڑا جی، ٹھیک ہے جی، میں پڑھ دینا جی، مہربانی، ہنے ای پڑھ دینے، مہربانی۔ مہربانی، شکریہ جی۔ لو جی، عوام واسطے، اچھا جی، سپیشلی سکندر بھائی تہاڈے واسطے سپیشلی دوہڑا ہے، اسی تہاڈے واسطے سپیشلی دوہڑا پڑھ دینے آں۔ جیہڑے چول یار ہوندے نیں اوہناں واسطے کہ سپ سپ ہوندن، اوہناں لڑنا ہویا، مڈھوں پیر سنبھال کے رکھیے۔ اج کہیں تے وسن مناسب نہیں، لکی اپنی بھال کے رکھیے۔ ہووے سنگت تے ارشد نیتاں دا، اوئے بھانڈا روز ہنگال کے رکھیے۔ بد نسلے سجن توں بہتر ہے، کتا نسل دا پال کے رکھیے۔ مہربانی، شکریہ جی، thank you جی، بڑی محبت جناب، بہت thank you, مہربانی۔ جیندے جیندے گھر وافر مقدار دے وچ کٹھے کنک دے دانے ہوندن، ایہہ کوئی الطاف ضروری نہیں، اوہ لوک سیانے ہوندن۔ اکھاں نال میں پاکاں کش ویکھن، جیہڑے راج تے رانے ہوندن۔ بختاں دا مان ضرور ہوندا، پر بخت پرانے ہوندن۔ مہربانی، شکریہ جی، جی مہربانی، شکریہ، thank you. ایدھر حالات صحیح کرن دا شکریہ، مہربانی، thank you جی۔ لو جی۔ جی، سنگ لے کے کجھ کم ظرفاں نوں، ویلا بھوئیں تے بھار بنائی وطن اے۔ حاجی آصف صاحب، اوہناں واسطے وی جیہڑے اپنے آپ نوں بڑے تیز سمجھدے نیں۔ حاجی آصف سرا صاحب، کہ اوہناں آکھیا کہ ہاں، سنگ لے کے کجھ کم ظرفاں نوں، ویلا بھوئیں تے بھار بنائی وطن، رستم جایا، جیہڑے گل دے ہار بنائی وطن اے۔ حاجی کہندا، اساں ایہو جہا نوکر نہیں رکھدے، جیہڑے توں سردار بنائی وطن اے۔ مہربانی، شکریہ جی۔ تے ملک سکندر شاہ صاحب۔ طاہر ننکانہ صاحب، ایدھر ہوئے۔ ننکانہ صاحب، چھنا والا۔ لو جی، پنجابیاں دے اک ہور وڈے کھیڈ میلے دا سدا، جیہدی اڈیک رہندی، جیہدا رہندا انتظار۔ وڈا کبڈی کھیڈ دا مترو نظارہ ہون لگا اے۔ میری دھرتی دا ہر گبھرو ستارہ ہون لگا اے۔ انشاءاللہ 8 فروری 2026 حاصل پور چھوناں دے وچ ننکانہ صاحب کبڈی کپ دا وڈا میلہ۔ پہلا انعام ہوئے گا 15 لکھ روپیہ، دوجا انعام 10 لکھ روپیہ، تیجا، چوتھا تے پارٹیسپیٹ انعام 4-4 لکھ روپیہ۔ وڈا میلہ 8 فروری 2026، ننکانہ صاحب کبڈی کپ۔ وڈے سنمان کیتے جان گے کھڈاریاں دے، کوچاں دے، آفیشل دے، کمنٹیٹراں دے، موٹر سائیکلاں نال ہون گے مان۔ ساڈا بھائی انٹرنیشنل کبڈی پروموٹر عاطف یعقوب چیمہ، چوہدری آصف یعقوب چیمہ، چھوناں دی سرزمین طاہر گاما، اوہناں دے پنڈ لگا جو وڈا میلہ تھپڑ۔ سب متراں نوں سدا جو آ جاؤ فیر 8 فروری 2026 ننکانہ صاحب کبڈی کپ۔ زندہ باد، زندہ باد، زندہ باد۔ پنجابیو، ہوئیے اکٹھے، پوری دنیا دیاں اکھاں اس میلے تے کہ کون بنے گا ننکانہ صاحب دا چیمپئن۔ پاکستان دے سارے کلب کرن گے پارٹیسپیٹ۔ لو جی، زندہ باد، سو thanks, جیندے وسدے رہیا جی۔ 11 فروری۔ اچھا جی۔ جی فیر مہربانی، شکریہ بھائی۔ آ جاؤ یار، آ جاؤ، دوویں ٹیماں آ جاؤ، آ جاؤ، مہربانی کر کے دوویں ٹیماں آ جاؤ۔ کسے نیچ دے سر تے سانگیاں دی پگ رکھن دا فائدہ ای کوئی نہیں۔ اعتبار دی نقلی مندری وچ نگ رکھن دا فائدہ ای کوئی نہیں۔ او بندے کملے رستم، پانی تے اگ رکھن دا فائدہ ای کوئی نہیں۔ پڑ نسلیاں نال جتیندے ہن، ڈگ رکھن دا فائدہ ای کوئی نہیں۔ مہربانی، شکریہ بھائی۔ آ جاؤ، آ جاؤ، آ جاؤ، مہربانی کر کے۔ وڈیائیاں نال وڈیپ نہیں بندے، پتہ رکھاں دا لگدا پھل توں۔ کوئی ناں نال ملک لکھیندا وتے، بندے راڑ سیاپدے نیں گل توں۔ جیہڑے میثم خون حلالی ہوون، نہیں پیر پٹیندے تل توں۔ کم ظرف اوقاتوں باہر ہو ویندن، کم ظرف اوقاتوں باہر ہو ویندن، بختاں دی نکی جیہی چھل توں۔ مہربانی، شکریہ جی۔ ایہہ آؤ جی، دونے ٹیماں ہن گراؤنڈے آ جاؤ۔ حافظ جی، آپاں ہن ٹیماں گراؤنڈے لئیے۔ فائنل مقابلے والیاں دونے ٹیماں، ننکانہ صاحب کبڈی کلب بمقابلہ۔ میں سکندر صاحب، تہاڈے کہن تے میں پڑھ دینا جی۔ ٹھیک اے۔ اوہ جیہڑا ایڈی لمی، اوہ لمی نظم اے یار۔ میں تہذیب تمدن واں تے میں قدراں دی جان، میں شاعر درویش ہاں لوکو میرے نال جہان۔ میری سوچ سمندروں ڈونگھی، میرے جذبے لہر، میں پنڈاں دی مار محبت، میں رونق وچ شہر۔ میں ہالی دے تن دا مڑکا، میں بلداں دی ٹور، میں بوری دے گل دی تلی، میں چاٹی دا شور۔ میں واہواں دی کور نشیلی، میں ندیاں دا گون، میں رتاں دی سوہنی خوشبو، میں چیتر، میں سون۔ میں آں پھل دھرتی دا گہنا، میں پپلاں دی چھاں، میں آں پینگھ دا مست ہلارا، ککلی میرا ناں۔ میں آں چرخہ وچ ترنجن، میں تکلا، میں تند، میں ووہٹی دے کن دا جھمکا، میں بازو، میں بند۔ میں الڑ نیناں وچ سرمہ، میں مہندی دا رنگ، میں مٹیار دے دل دی دھڑکن، میں جھانجر، میں ونگ۔ میں بالاں دا سچا ہاسا، ماں دا نگھ تے سیت، میں بڈھیاں دے دل دی صبر، میں گبھرو دا گیت۔ میرے ساہ کوئل دیاں کوکاں، میں بیٹے دا راگ، میں چڑیاں دی چوں چوں جس نال خلقت پیندی جاگ۔ میں آں چڑھدے دن دی لالی، میں سورج دی دھپ، میں کاواں دا فجری رولا، میں راتاں دی چپ۔ میں چمٹا، میں جوڑی تلمبہ، میں ڈھولی دا ڈھول، میں میلے وچ چھال چھڑپا، میں کوڈی، میں گھول۔ میں رانجھے دے پیار دی ونجھلی، میں مرزے دا تیر، میں سوہنی دے عشق دا ورقہ، میں وارث دی ہیر۔ میں پنجاں دی پگ دا شملہ، میں عزت، میں آن، میں رسماں ریتاں دا راکھا، میری اچی شان۔ میں راوی، میں بیاس تے جہلم، میں اٹک چناب۔ جیہڑا عشق دے باغ چ کھڑیا، میں اوہ پھل گلاب۔ میں دھرتی تے پیار دا خطہ، میں جنت دا خواب۔ خلص جی مینوں دنیا جانے، میرا ناں پنجاب۔ خلص جی مینوں دنیا جانے، میرا ناں پنجاب۔ Thank you بھائی۔ اس دوران جناب ملک صفدر صاحب، کیا بات ہے، 5000 روپیہ حوصلہ افزائی، thank you, مہربانی، شکریہ، اللہ تعالیٰ خوش رکھے۔ ادھروں وی 500 آیا اے، تہاڈا وی بھائی قبول ہو جائے، اللہ قبول کرے تہاڈا وی 500۔ مہربانی، شکریہ، بہت thank you یار، بڑی محبت، بڑی مہربانی۔ آئے ہائے ہائے ہائے، کیا بات ہے۔ ایہہ ڈھول والیا سنا بھائی۔ ہاں جی، ایہہ وی تہاڈے نال ساری ٹیم اپنی لیاندی۔ بھائی، دوویں ٹیماں آ جاؤ یار۔ ایہہ لائٹاں لگیاں نیں، اس واسطے نہیں لائیاں کہ اسیں لائٹاں دے صرف کرائے دتے نیں۔ بھائی، دوویں ٹیماں آ جاؤ۔ بھائی عرفان والا صاحب، ہن مہربانی کریو، بابا خالد والا جی، گراؤنڈ لگا اے، لوکی بہت تعاون کرن ڈئے، تسیں وی تعاون کرو، مہربانی اے۔ ایہہ ذرا ہن گراؤنڈ خالی کریے، آپاں ٹیماں سدیے۔ ہن کوئی بندہ گراؤنڈ چ نہ آوے گا۔ ایہہ مسلماناں اگے میری درخواست اے، بلکہ سب دوستاں دے اگے، جیہڑے دوسری کمیونٹی دے بندے نیں، اقلیتی وی ساڈے بھرا نیں، اور اپنی گل تے ہن قائم رہیو، ہن اندر کوئی نہ آوے۔ سانوں کہیا سانوں واڑ دیو، اسیں دائرے توں اگے نہیں جاندے۔ جیہڑے دائرے دے لاگے کھلوتے نیں، میں پکی گل، ایہناں نے بہہ جانا، جدوں میں کہنا ایہناں نے بہہ جانا۔ مینوں بڑا پتہ، سارے خاندانی بندے کھلوتے آ، ویکھو بہن لگے۔ بہہ جا بھراوا، سنا۔ میں کہیا سی بلال لا کے بہہ جانے آ۔ بلال آ جا۔ چودھری غلام مصطفیٰ رندھاوا صاحب، میرے متر دی محبت دا شعر اج میرے بند نیں۔ بہہ جاؤ بھائی، ایہہ بھرا ای آ، شکر دیکھنا کرے، میں وی بہن لگ پیا نا۔ اچھا جی، حافظ نوں کہنا پڑدا۔ اک بہہ جاؤ، بہہ جا یار، توں وی بہہ جا بھراوا۔ نہاؤندا کیوں نہیں توں؟ وال وی کٹا، ہاسا اوکھا ہوندا تے۔ آہو۔ بہہ جاؤ، ایہہ ویلا بہہ گئے۔ سیانے بندے ماشاءاللہ بہہ گئے، منڈے ممی ڈیڈی، آہ بڑا ہیرو بندہ، خدا دی قسم۔ صحیح بندہ، توں بہت ترقی کرنی اے۔ پا چاچا توں وی بہہ جا۔ چاچا جی، تسیں وی ترقی کرو گے۔ بہہ جاؤ۔ بہہ جاؤ۔ ملک صاحب، کرسیاں دے کے بہہ جاؤ، کرسیاں دے کے بہہ جاؤ بھا جی، بہہ جاؤ۔ ہن تاں سو عینکاں والے بھرا بہہ جا۔ آہ بندے بہہ جان، ببر شیر بہہ جا، بہہ جاؤ۔ ہن بہہ جاؤ، ہن کوڈی ویکھیے، تہانوں شغل دکھائیے یار۔ ہن سپ کھلن لگا، بس اپنے پیراں دی مٹی نہ چھڈیو۔ بہہ جا بھراوا، توں وی سانوں سزا دین آ گیا۔ لو you. بہہ جا میرے بھراوا، جا چل جا، جا بہہ جا۔ سانوں سکولے جانا ہونا؟ سکول، اس کم تے جانا؟ نہیں، نہیں۔ ایتھوں چل جا فیر، جا، تیری مہربانی۔ بھا، چاچا، السلام علیکم۔ چاچا، بہہ جا۔ بہہ جا۔ بھائی بہہ جا، مہربانی، چاچیاں نوں کوڈی ویکھن دے، سیانے بندے نیں اللہ۔ بہہ جاؤ، جا چل چاچا جی، جا بہہ جاؤ۔ ایہہ بزرگاں دی کرسیاں۔ او پتر، چاچیاں نوں کرسی دے دیو، کل نوں کی کرن، ترقی تسیں کی کرنی اے کل نوں؟ ایہناں نوں تے عزت دینی چاہیدی۔ پہلاں چاچے نوں بہا ایتھے، چوڑاں مارن ڈیا۔ شاباش۔ بہہ جا میرا بچہ، بہہ جا۔ جیہڑا ہن کھلو گیا نا، اوہ فیر زیادتی کرے گا اپنے آپ نال۔ تے میں اگے گل کیتی بڑی وڈی، فیر زیادتی ہو جاندی اے۔ بہت مہربانی۔ بہہ جاؤ۔ او بہہ جا، خالی بساں چ منگن والیا، بہہ جا۔ چاچا تیرا بھلا نہیں کرن ڈیا، ہن کی کریے؟ چاچا ہن ساہ تے لے، اسیں پاگل آں۔ لاما توں بیٹھا کرسی تے، اسیں ذلیل ہون ڈئے آں۔ چپ کر، بہہ، ویکھ کوڈی اللہ ناں لے کے۔ نہ پریشان ہو، چاچی تینوں ککھ نہیں۔ او آؤ جی ٹیماں ہن، چوہدری عرفان والا جی، بابا خالد والا۔ بہہ جا میرے، شاباش۔ رندھاوا چٹھہ صاحب، تہاڈا بہت شکریہ۔ سارا بہنا پینا ایتھے، ناراض نہ ہویو تسیں، میرے بھرا جو۔ آپاں یا کرسی تے آ جاؤ، بیشک کوئی ٹینشن نہیں، کرسیاں ہیگیاں اپنے کول۔ چاہیے۔ خان صاحب، السلام علیکم۔ اللہ دی قسم اے، بڑے بندے، چاچا سیانا بندہ بہہ گیا۔ کملیو، کوڈی آپاں سوہنی کراں۔ بھا جی تسیں بہہ جاؤ ایدھر آ جاؤ۔ نہیں، نہیں، ایتھے بہہ، چاہ منگاؤندے آں۔ نہیں، فیر اس طرح نہ کر توں نا، ایداں کہ سارے بیٹھے، فیر آپاں کلا بندہ ویسے چنگا نہیں لگدا۔ نس دفع مار، ایہہ بندے تینوں پتہ ہی آ، اپنے حق چ ہے ہی نہیں۔ سدھا ہو کے صحیح بہہ، چونکڑی مار کے۔ نہیں، میں ہن نہیں کدی ضد، بہہ جا، بہہ جا۔ او چٹھہ صاحب وی بہہ گئے یار، کوئی مسئلہ نہیں گوڈے دا، مسئلہ ہور آ۔ بھا جی آ گئیاں ٹیماں۔ بھائی صاحب، بھائی عظیم چٹھہ بلا رہیا، بھائی صدر شاہ۔ او بہہ جا بھا، چاچا جی، تسیں ایہنوں کہہ کرو، بہہ جایا کرو۔ تسیں کہندے وی نہیں کسے نوں اگے بہہ جاؤ یار، تہاڈے اگے کھلوئے نیں، تسیں کہہ دیا کرو بہہ جاؤ۔ ایہہ کرسیاں دا حق بندا وا کہ بندیاں نوں کہنا کہ بندے نہ کھلون دین۔ او بھائی بہہ جا توں وی۔ تے جا چل جا فیر۔ اچھا۔ اخیر کر کے، ایہہ میرا یار۔ شاباش۔ بہہ جاؤ میرے بھراوو، ببر شیرو، شہزادیو بہہ جاؤ۔ اللہ جاندا جیہڑے کسے نال عزت دی بھائی والی کرن اوہ بڑے بندے ہوندے نیں۔ ایہہ تسیں بہہ کے، چاچا کوئی گل نہیں۔ اللہ تعالیٰ سلامت رکھے۔ بہت شکریہ۔ جمی، آہ تیرے واسطے 1000 روپیہ افسر وی لے لو۔ کوڈو والے والا 1000 روپیہ تیرے واسطے انعام آیا بھائی چاچے ولوں۔ بہت شکریہ۔ چوہدری سعید والا صاحب، تہاڈا بہت شکریہ، so thanks, love you very very much. ایہہ میرے بچے نے پیسے جی۔ لے لیو بھائی دا۔ ایہہ بھا جی بہہ جاؤ۔ بھائی صحیح دے بندے بھا دے لاگے۔ پہلوان جی، مہربانی۔ اللہ جاندا آ تیرا کر کے بتیاں لائیاں سی۔ صرف تیری وجہ بتیاں لاؤنیاں پئیاں سن۔ ہاں۔ کیونکہ ماڑا سورج نیواں ہویا تے مسئلہ بندا نا فیر۔ بہہ جا۔ آ بہہ جا۔ جی بہہ جاؤ۔ او یار، ساڈا مسئلہ تہاڈا، تسیں بیٹھے۔ ہن چاچی نے کچھ نہیں کہنا۔ جی، بہہ جاؤ۔ او ٹیماں آؤن لگیاں بھائی، بندے بھیج۔ آہ بھرا بڑا بندہ ای یار، بہہ جا۔ ایہہ کرسیاں دے چاچے نوں کوڈی ویکھ لو، سیانا بندہ۔ اوہ وی کردے آں۔ تے کھانا کھان توں بغیر کوئی بندہ جاوے نہ۔ بہہ جاؤ۔ بہہ جاؤ۔ بھائی بہہ جاؤ۔ میرے بھراوا بہہ جا، میرے بچیا بہہ جا، تینوں رب دا واسطہ ای۔ آ جا۔ تینوں ای واسطہ ای بھائی، بہہ جا، تیری نکی امی دا، موبائل والی دا۔ بہہ جا۔ اچھا۔ ہاں جی، بہہ جان گے یار، کوئی گل نہیں۔ ایہہ بڑے بھائی بندے نیں، بھا کی کرنا اے۔ ایہہ جیہڑے بندے بھائی والی عزت دی کرن ہوندے نا، اوہ اک واری گل کہی من لیندے نیں۔ اللہ دے فضل و کرم نال بھائی بندے، نسلی بندیاں واسطے اعلان بڑی وڈی گل اے۔ بہہ جاؤ۔ آہ ویکھ، توں وی نسلی بہہ جا۔ آہ ویکھ، نسلی بہہ گئے سارے۔ بھائی بہہ جاؤ، مہربانی۔ کملیو بندے، پیار بڑی وڈی شے، بہہ جا۔ چاچا وی پے گئے، بیٹھے گئے۔ جے کھلون تاں لامھا دئیں مینوں۔ بہہ جا، او بہہ جا بھا، جیکٹ کہ نہیں لئی او؟ او نہیں، میں کہ نہیں آ کہ ہتھ بہت تنگ، بہہ جا۔ او بہہ جا بھراوا، توں ساڈے نال وادھا کیوں کرنا، ظلم کیوں کرنا؟ تسیں من لو کسے دی گل، چولاں کاہنوں مارن ڈیا ہیں؟ حد ہوندی کسے گل دی، پیار نال گل، بہہ جا میرا بھرا۔ بھا جی بہہ جاؤ۔ او بھائی چادر والیا بہہ جا، یا گھر نوں چل جاؤ تے سانوں معافی دے دیو، یا فیر ایہہ کیہڑی گل اے یار؟ پیار دی زبان مننی چاہیدی یار، کیہڑی گل اے؟ توں فیر کھلونا وا تے زیادتی خراب ہونا کم۔ مہربانی کھلو نہ کوئی بندہ۔ بہہ جا۔ بھا چادر والیا بہہ جا۔ او پتر۔ Hello, hello. جا، چل جا، کم تے شروع the time ہو گیا، جا چل جا۔ استاد جی، ایدھر ٹیم اے۔ بھا جی، تسیں وی بہہ جاؤ، ایہہ کرسیاں والے بندے تنگ ہون گے۔ ملک صاحب، ٹیم آ گئی ایدھر۔ جی۔ لو ٹیماں مارو۔ ایہہ بندے رہ گئے پنج چھ، ایہہ جیہڑے نا کھلوتے۔ من ایہناں وی جانا۔ ایہہ لازمی لائٹاں چلواؤنیاں، باقی ٹیماں گراؤنڈے آ جاؤ۔ اوتھے کھلو۔ ملک صاحب، جائیو ذرا ٹیماں ول جائیو۔ مہربانی، ذرا دن دی روشنی تے میچ ہو جائے فائنل، بئی چنگا ہوئے گا۔ لازمی لائٹاں چلاؤنیاں، ٹیماں گراؤنڈے آ جاؤ بئی، دوویں ٹیماں فائنل دیاں گراؤنڈے آ جاؤ۔ او بھائی وڈے والاں والیا، او نتلی والیا بھائی، او نتلیاں والے سردارا، بہہ جا میرے بھراوا، تیرے پچھے سیانے بندے۔ پدی بھرا، پدی ببر شیر، یار بندہ توں اپنا۔ سامیا تیرا حق نہیں بندا ایداں کرن دا۔ تیرا حق ساڈا کم کرن دا، توں ایتھے لمبرداری کرن ڈیا کھلو کے۔ تیرے نال تے آہی چنگا شہیدا ای۔ بہہ جاؤ بھائی، بہہ جاؤ تسیں، بھائی مچھاں والے، اللہ تیرا بھلا کرے۔ بھائی بہنا پینا، ایہہ کی اے؟ کرسی چھڈ دیو، ساڈی کرسی واپس کر دیو۔ توں فیر کھلونا، زیادتی ہونی۔ ایتھے کھلو رہیا بھا، ایتھے کھلو۔ ایتھے بندہ کوئی نہ کھلو۔ ہاں؟ آ گئی ٹیم۔ توں وی بہہ جا کرسی۔ توں تے ہیرو بندہ وا، ایہنے تے بہنا ای پینا، ویکھیں۔ سانوں پتہ ہوندا بندیاں دا۔ ایشان بالا جی، تھلے بہہ جاؤ، مہربانی۔ ایشان بالا جی، تھلے بہہ جاؤ۔ بس آ بہہ گئے۔ او توں پریشان نہ ہو۔ ہاں؟ ہاں جی۔ لو آ گئے۔ آہ، حافظ صاحب مارو ٹیماں۔ بھا جی بہہ جاؤ، ایتھے اینے کو بہہ جاؤ۔ اللہ تیرا بھلا، تینوں قسم لگے یار۔ ہاں بھا جی، تینوں قسم پاتی اے ہن، توں مینوں کچھ نہ کہہ۔ لے آؤ ٹیم۔ پدیا بہہ جا۔ پدی فیر کھلو گیا۔ پیسے لاؤنے، پیسے لاؤنے آ ریڈراں تے، تے جاپھیاں تے سارے اعلان کر۔ چودھری مزمل ولوں تاں جتھے نیں۔ چودھری مزمل صاحب۔ سدھو ولوں وی اک نال۔ اور چودھری سفیان ظفر ولوں۔ بھائی جان، سٹیج خالی کر دو، فالتو بندے تھلے آ جاؤ۔ او مہربانی۔ اتر جان گے۔ مہربانی، فالتو بندے تھلے آ جاؤ سٹیج توں۔ سانوں سزا دین گھروں آ گیا، کیہڑی گل نوں آ گیا توں؟ توں جا، چل جا واپس۔ بھائی جان، ٹرافیاں دا چھوڑ دیو، تھلے آ جاؤ پتر۔ بھائی توں وی بہہ جا۔ آ تھلے آ جاؤ۔ ویلا یار، کرسی تے اگے تے نہ کھلو، سیانے بندے پچھے کھلو رہے آ۔ مزمل سعید باجوہ جی، ٹیم لے آؤ، مہربانی۔ جمی صاحب۔ جی، ٹیم آئی جی۔ توں وڈیاں۔ بابا خالد والا کبڈی کلب وچ میدان دے۔ میاں عدیل صاحب ویلکم جناب، مہربانی، شکریہ۔ آیا ہمایوں والا، ایس ویلے لیڈ کر رہیا ٹیم نوں بابا خالد والا، بابا آصف والا۔ ٹیم فائنل واسطے آیا پیر احمد شاہ زندہ باد جی۔ علی وڑائچ لاہور والا منڈا۔ عمران والا صاحب توجہ کریا جے ادھرلے پاسے۔ آیا مانی رجانے والا، 290 دی دھرتی والا شہزادہ۔ ایدھر ویکھ، آؤ کہندے کون؟ ساڈا نبیل بندیشہ پاکستان ایئر فورس۔ ایدھرلے پاسے چودھری سفیان گل اپنی ٹیم نوں وچ میدان دے، علی وڑائچ لاہور والا۔ ایدھر دیکھ رہیا ساڈے شہزادے ببر شیر کھڈاری وچ میدان دے اتر رہے نیں۔ ٹیم تگڑی سردار ذوالقرنین ڈوگر اور نال ہی ویکھیا جا رہیا ایدھرلے بنے ساڈے تمام کھڈاری۔ بھائی دوسری ٹیم وی آ جاؤ، مہربانی۔ رانے کامی ورگے مین ساڈے سٹاپر ایس سمیں وچ میدان دے اتر رہے نیں۔ اک ٹیم وچ اتر گئی، اک ٹیم دے نال کپڑیاں والے تقریباً۔ آ صدقے شہباز برگ اور پاٹا، ایہہ 2025 سب توں ودھیا چیز جتن والا گبھرو لہندے پنجاب دی دھرتی تے۔ تاڑی مارو یار پاٹے واسطے صدقے۔ ویل ڈن، زندہ باد۔ اور جناب چودھری مزمل چار صاحب یو کے والے اور جناب چودھری عظیم جتھا صاحب ولوں ایہہ تن کبڈیاں بلال محسن دی لدیاں ہون گیاں 5000 دیاں، فیصل بٹ دیاں تن کبڈیاں جناب چودھری۔ ہیلو۔ دھیان نال، دھیان نال چٹے۔ ہاں جی، غلام اللہ جی۔ شرافت بٹ صاحب، بڑی مہربانی، بہت شکریہ۔ شاہد بٹ، ساڈے ببر شیر شاہد بٹ صاحب آئے نیں۔ السلام علیکم، آئی لو you. او ویسے لگے آ، شغل لاؤن ڈئے آ۔ اور غلام فرید ڈھوکے دے جنے جپھے ہون گے، 5000 روپیہ مجمل جٹ میرے بھائی ولوں، عظیم جٹھے ولوں ڈھوکے دے ہر جپھے تے 5000 روپیہ۔ اویس بسرے دیاں تن کبڈیاں، چوہدری مزمل جٹ یو کے توں، عظیم جٹھے بھرا ولوں 5000 روپیہ۔ اور نال نال فیصل وٹو دیاں تن کبڈیاں، 5000 روپیہ میرے بھراواں ولوں۔ وسیم بھالو دیاں تن کبڈیاں، 5000 روپیہ، چوہدری مزمل جٹ یو کے۔ فیض نبیل بندیشے دیاں تن کبڈیاں، 5000 روپیہ۔ رانا عطا جی، رانے عطے دیاں تن کبڈیاں، 5000 روپیہ۔ اور سفیان ظفر چیمہ، یو کے والا میرا متر، عظیم جٹھا انٹرنیشنل کبڈی کھڈاری، شوکے سپاں والے دے دو سٹاپ، 5000 روپیہ۔ جی، ایہہ سپاں والے دو جپھے کردے نیں، لاؤندا بڑے آ۔ عظیم جٹھا اور بلال محسن ڈھلوں دیاں تن کبڈیاں تے 5000 روپیہ۔ اور تناں چاراں کمنٹیٹراں نوں وی 5-5000 روپیہ۔ اویس بسرا، ایہدیاں وی تن کبڈیاں، 5000 روپیہ۔ غلام فرید ڈھوکا، انٹرنیشنل کبڈی کھڈاری، جپھے تے 5-5000 روپے دے سنمان۔ چوہدری سفیان ظفر چیمہ، چوہدری مزمل جٹ یو کے، عظیم جٹھا انٹرنیشنل کبڈی کھڈاری، انعام ورلے ہر جپھے تے 5-5000 روپیہ۔ صدقے۔ ہیلو، ہیلو، آؤ جی۔ آپ سب لے لو۔ بھائی جی، ایہہ جیہڑے درشک ویرے، ایہہ لین توں 2 فٹ پچھے ہو جاؤ۔ آہ جیہڑے ویرے لین تے بیٹھے آ، 2 فٹ میرا ویر پچھے ہو جاؤ، برائے مہربانی۔ ایہہ جیہڑے ویر لین تے بیٹھے، مہربانی 2 فٹ پچھے ہو جاؤ۔ آؤ جی ٹیم، حافظ احمد صاحب کدھر گئے؟ ہاں جی بھائی، دوجی ٹیم آ، گراؤنڈ خالی کر دیو، بڑی مہربانی۔ بھائی جان، بھائی موبائل والے ویرے۔ کبڈی کلب ایس ویلے کھیڈ میدان دے اندر جناب طارق والا صاحب جنہاں دیاں محبتاں، بابا خالد والا شامی ٹیم کھیڈ میدان دے اندر، والا کبڈی کلب۔ آؤ جی ننکانہ صاحب کبڈی کلب۔ آخری کال، چوہدری عرفان والا دی ٹیم گراؤنڈ لے کے، ننکانہ صاحب کبڈی کلب۔ آخری کال، ٹیم جلد توں جلد گراؤنڈ۔ صرف 2 منٹ دا سماں۔ بھائی جان، ادھروں گراؤنڈ خالی کر دیو، انٹری گیٹ ولوں۔ ڈھول والیا، ادھروں باہر ہو جا۔ ڈھول والیا، آ پتر تھوڑا باہر ہو جا۔ مہربانی۔ کامران والا جی، بھائی کامران والا جی، ایہہ بندے تھوڑے پچھے کرا دیو، مہربانی، لائن توں۔ مہربانی۔ آہ لائن توں پچھے ہو جاؤ، بڑی مہربانی۔ ساؤنڈ والیا، ذرا تھوڑا ساؤنڈ کھول دئیں، فائنل مقابلہ، مہربانی ذرا۔ اللہ تندرستی دیوے، تیرا ساؤنڈ بہت اعلیٰ۔ لو جی، ہر خوشی غمی تے ایہہ ساؤنڈ نوں یاد کیتا کرو۔ آؤ جی ننکانہ صاحب کبڈی کلب، کہ باجاں ماریاں بلایا کئی وار وے۔ آہ ساؤنڈ والے دی گل سن لے، عبدالرحمان ساؤنڈ والا، ہر خوشی غمی تے HD digital sound یاد رکھیے بھئی، جیہدے واسطے رہو، سوہنی آواز آ پترا تیرے دے۔ اوئے ہیلو پتر، لڑنا نہیں اوئے، لڑنا نہیں، نہ، نہ، میرا پت، ادھر نوں، ادھر نوں، سائیڈ تے ہو جاؤ۔ او پت تھلے بہہ جا، اتھے تھلے بہہ جا، مہماناں دے تھلے۔ آ صدقے اعجاز سجی پنڈ۔ تھلے بہہ جاؤ۔ او یار، کیہڑی زبان سمجھدے، تھلے بہہ جاؤ۔ بیٹھ جاؤ تھلے یار، ہرنیا دا آپریشن کرایا بھائی۔ مہربانی۔ آؤ جی، ٹیم ننکانہ صاحب کبڈی کلب کھیڈ میدان دے اندر آئے اور میرے چیف آرگنائزر صفدر فاٹک میموریل کبڈی کپ دے جناب چوہدری مزمل سعید باجوہ صاحب، انہاں دے نال جناب چوہدری عمران والا صاحب، ملک صفدر شاہ صاحب اور جناب چوہدری عرفان اکرم وڑائچ صاحب، کنگ آف کیلگری کینیڈا، جنہاں دیاں محبتاں اج دے اس کبڈی کپ نال، جنہاں دیاں پریتاں جناب چوہدری طاہر ویر جان صاحب، جنرل سیکرٹری پنجاب کبڈی فیڈریشن، انہاں دے نال نال جناب محمد سرور رانا صاحب، جنرل سیکرٹری پنجاب کبڈی فیڈریشن، جنہاں دیاں محبتاں پیار سانجھا کیتا میرا ویر علی عبداللہ اور وقاص صاحب، ویل ڈن، زندہ باد۔ جناب چوہدری مدثر باجوہ صاحب، انہاں دے نال حاجی آصف سرا صاحب، جناب چوہدری جاوید صاحب، جنہاں دیاں پریتاں جناب چوہدری عارف صاحب، انہاں دے نال نال جناب چوہدری اعجاز صاحب، چوہدری فیصل سندھو صاحب اور جناب چوہدری شمشاد صاحب، CCD police, محبتاں دا شکریہ، ویل ڈن، زندہ باد، جنہاں نے اپنی رلت نوں یقینی بنایا، میرے کھیڈ میدان دی زینت۔ آؤ جی ننکانہ صاحب کبڈی کلب، ایہہ ٹیم ہن گراؤنڈ آ رہی، برائے مہربانی چوہدری عرفان والا، ٹیم گراؤنڈ لیاؤ۔ ہاں جی بھائی، ٹیم گراؤنڈ لیاؤ، مہربانی۔ ننکانہ صاحب کبڈی کلب گراؤنڈ آ کے دیکھاں گے جی ہن فائنل مقابلہ اور تھوڑی دیر توں بعد وجے گی فائنل دی وسل۔ مہربانی، ٹیم ذرا گراؤنڈ آ۔ فالتو بندے بھائی، اسیں تے کہہ ای جے، ساڈے کول کیہڑا پستول آ؟ اسیں تے بتھیرا کہن، تسیں تے کارڈ پائے آ، فیر ڈراؤنا۔ بھائی، مینوں ای نیویاں کہی جا رہے یار۔ ایہہ ٹیم ہن گراؤنڈ آ رہی، جناب حافظ امجد صاحب، کہ کہ جس بندے دی سوچ بازاری ہووے۔ جٹ یو کے والا، میمبل جٹ یو کے والا ساڈا ویر استاد گامی ریفری بئی، اوہنوں 2000 روپے دا مان کیتا اے۔ سو بڑی مہربانی میمبل صاحب، thank you, شکریہ، لو you, زندہ باد۔ آؤ جی، ٹیم ہن گراؤنڈ ایریا ننکانہ صاحب کبڈی کلب۔ اج دا ودھیا فائنل مقابلہ حافظ احمد صاحب، کہ جس بندے دی سوچ بازاری ہووے، اوہ ساری زندگی ٹھہہ نہیں سکدا۔ ہووے بخت دے گل وچ باہ رکھدا، پر غربت اوہ سہہ نہیں سکدا۔ عاقب، اک قول سیانیاں دا میرے ذہن توں لہہ نہیں سکدا۔ کتا بے شک بھاویں راہ چ بہا چھڈیے، پر چکی چٹنوں رہ نہیں سکدا۔ چکی چٹن دا مقصد فطرت اے، ہوندی کچھ اپنے لہو دی تاثیر اے۔ توں تے سجناں نوں کتیاں نال رلا چھڈیا، ایہہ وی ظلم دی یار اخیر اے۔ دشمن دا رتبہ خالق توں، ناسمجھ حقیر اے۔ دانش، میری سوچ بازاری نہیں، تیرا ہی غلط ضمیر اے۔ دانش، میری سوچ بازاری نہیں، تیرا ہی غلط ضمیر اے۔ ہاں جی بھائی جان، گراؤنڈ خالی کر دیو، مہربانی۔ اور شاداں بٹ جی کبڈی دا ترتاڑ کھڈاری اور آدم صاحب صاحب ویلڈر زندہ باد اور جناب چوہدری مزمل صاحب یو کے والے، جنہاں ولوں تناں کبڈیاں دا 5000 دتا جانا۔ عظیم چٹھہ صاحب ولوں ٹوکے دا ہر جپھا آئے گا 5000 دا۔ جناب چوہدری مزمل صاحب یو کے والے، عظیم چٹھہ صاحب ولوں 5-5 ہزار دتا جائے گا ٹوکے دے ہر جپھے دا۔ بھائی جان، گراؤنڈ خالی کر دیو، مہربانی آ۔ جیہڑیاں ڈھیریاں بنائیاں نا، ٹولے بنے آ، بھائی جان خالی کر دیو، مہربانی۔ آ جاؤ بئی، دوسری فائنل دی ٹیم میرا گراؤنڈ آ جاؤ، مہربانی۔ اک ٹیم نوں بائی جی 10 منٹ ہو گئے گراؤنڈ، انج نہیں کری دا ہوندا۔ مہربانی بھائی، منتاں ترلا وا، خدا دا ناں اے بھائی، بندے صبح دے کھڑے آ یار، ایداں نہیں کری دا، لازمی لاٹاں چ کھیڈنا اے یار؟ مہربانی کرو، ہن ٹیم آ جاؤ گراؤنڈ یار، انج نہیں کری دا ہوندا۔ اگر کمیٹی نے اینا سوہنا انتظام کیتا بھائی، اگر انتظام چنگے لگے، اک واری کمیٹی نوں تاڑی مار دیو رج لو۔ تاڑی مار دیا کرو، پنجابی قوم ہر چیز دی ماردی، پتا نہیں تاڑی کیوں نہیں ماردی۔ مہربانی بھائی، تاڑی مارو ذرا اک واری زور دے نال، پورے زور نال تاڑی مارو، ٹیم آ رہی اے ذرا گراؤنڈ۔ آ جاؤ جی، فائنل ٹیم لاکھا جی، مہربانی، اپنی ڈیوٹی تے جاؤ تسی۔ آؤ جی، ٹیم گراؤنڈ آ گئے ننکانہ صاحب کبڈی کلب۔ سو ودھیا فائنل مقابلہ صفدر فاٹک میموریل کبڈی کپ۔ اج the final مقابلہ شروع ہون جا رہیا کہ کھا خوراکاں، کرو محنتاں سدا، موقعے ملدے نہیں، پہلے دوجے انعام کدے سوکھے ملدے نہیں۔ اور جناب چوہدری مزمل صاحب یو کے والے، جناب چوہدری عظیم چٹھہ صاحب ولوں تن تن کبڈیاں ہر ریڈر دیاں 5000 دیاں ہون گیاں۔ ٹوکے دا ہر جپھا 5000 دا ہوئے گا۔ جناب چوہدری مزمل جان صاحب یو کے والے اور مزمل سعید باجوہ صاحب ولوں، چوہدری عمران والا صاحب ولوں، حاجی آصف خان صاحب، چوہدری جاوید صاحب، اوہناں ولوں وی انعاماں دیاں ہون گیاں بارشاں۔ جناب چوہدری فیصل صاحب ولوں، ویلڈن زندہ باد۔ آؤ جی چوہدری عرفان والا جی۔ اور کہندے گوڈو فائنل دے وچ اور نوید جٹ جیہڑا لاہوروں پجیا وی، اوہدے ولوں انعام ہون گے۔ اور نال علی عبداللہ، عدیل چیمہ، وقاص پڑیار ولوں کہندے نوٹاں دی بوری کھلنی اے۔ ہاں، وڈے پروموٹر تے وڈے کہندے آ گئے آ، جنہاں نے ملخ والا گول کبڈی کپ وی کرایا سی۔ اج اوہ پتر پجے آ، اوہ کبڈی پروموٹر پجے آ، کہندے فائنل وچ ہاں دھن دھن کرانی اے۔ اور سو بڑی مہربانی جناب علی عبداللہ صاحب، تہاڈا شکریہ کہ تسی اپنا قیمتی ٹائم دتا۔ عدیل چیمہ جی، چوہدری انصر صاحب جی اور نوید جٹ چیمہ۔ چوہدری انصر چہل صاحب، بڑی مہربانی، ساڈے اپنے پنڈوں گوجرانوالے توں جناب نوں ویلکم۔ لو جی، ٹیم آئی ننکانہ صاحب کبڈی کلب، چوہدری انصر چہل صاحب، ٹیم آ گئی جی۔ ایدھرلے پاسے عمران بھایا، ایدھر چوہدری عرفان والا۔ لو آیا سامنے بلال محسن ڈھلوں، اور نال ہی دیکھیا جا رہیا ساڈے کپڑیاں دے وچ چھ آ گئے نیں۔ ایہہ کیہڑی ٹیم دا تعارف کرائیے جی؟ آیا بلال اسلم گل اپنی ٹیم نوں وچ میدان دے۔ کیا بات ہے! ڈاکٹر مبشر سبحانی گجر صاحب، چوہدری مظفر سبحانی گجر صاحب، لیاقت چیئرمین صاحب، بڑی مہربانی۔ مالی ملی، بلال اسلم گل، چوہدری مزمل سعید باجوہ، کھالا بدل۔ اودھرلے پاسے آؤ آیا حاجی سلمان مغل۔ اک اک بندہ ہوندا سپاں والے دے مگر 150 موبائل والا چڑھ گیا۔ ہاں، کیہڑا آ گیا؟ او سپاں والا آ گیا، مارو ذرا تاڑی ٹکا کے۔ جی، آ گیا جناب سپاں والا۔ آؤ آیا ایدھرلے پاسے بھوبا والا، فیصل وٹو۔ آ گیا سامنے کہندے عبداللہ ورک، نال ہی ویکھیا جا رہیا اے ساڈے بھالو ورگے کھڈاری۔ انٹرنیشنل کبڈی پلیئر شوکت سپاں والا، بلال کمانڈو۔ پچھے ویکھو کوئی ہور تے نہیں، اوہنوں وی لے آوو۔ ہاں جی، اور شکریہ ادا کرنے جناب بلال گل، شبا تھیاڑا جی، ہرمن تھیاڑا جی، جونیئر تھیاڑا جی، تھیاڑا اینڈ کمپنی۔ ہاں، کہندے پاکستان دا، بلکہ کہندے دنیا دا بگ دھکڑ پروموٹر 4x4، شبا تھیاڑا۔ ہاں، کہندے شبا تھیاڑا۔ علی وینس جی کوڈی شروع کرائی اے۔ چوہدری علی وینس۔ چوہدری علی وینس صاحب کوڈی شروع کراؤ، تہاڈی مہربانی۔ بلال حسن گل صاحب کوڈی شروع کراؤ، مہربانی۔ چوہدری عظیم چٹھہ صاحب، مزمل جٹ جیوے یو کے والا، کیا بات اے۔ آ تیریاں خیراں شہزادیا منایا ای۔ آ کمیٹی والے ذرا بندے تے باہر کر دیو، تصویراں والے باہر کر دیو یار، بڑی مہربانی۔ آ بھائی بلال، آ انتظامیہ کمیٹی بڑی مہربانی اے، بندے باہر کر دیو جنہاں دے کول سوٹے پھڑے آ بئی۔ ہر بندہ ذرا گراؤنڈ وچ آ جائے، بندے باہر کر دیو، مہربانی اے، بندے باہر ہو جاؤ۔ بھائی جان، لائن چھڈ کے کھڑا ہونا، اک واری چونڈا فیر لاؤنا پینا سائیڈ والا۔ بھائی ایہہ باہر، ہیلو یار، ایہناں نوں باہر کرو۔ اوئے باہر آؤ یار، ہیلو۔ اوئے گراؤنڈ کلیئر کرو بھاجی۔ بھاجی، آہ بندہ نہاتا وی نہیں اے، کدھر چلا اے؟ آ ہیلو، او بھائیا باہر ہو جا۔ بھاجی تسی۔ مہربانی، باہر آ جاؤ یار، باہر آ جاؤ۔ اور اک واری فیر اسی شکریہ ادا کرنے آں جناب بلال حسن گل ویر دا، شبا تھیاڑا ویر دا، ہرمن تھیاڑا جی، جونیئر تھیاڑا جی، ہر دنیا دے دھکڑ پروموٹر 4x4۔ بھائی جتھے کبڈی ہوندی اے، ہاں، پروموٹر دا نام ضرور گونجدا، ہاں، پروموٹر دا نام ضرور گونجدا۔ بھائی جانا گراؤنڈ خالی کر دیو، مہربانی بھائی جی، گراؤنڈ خالی کر دیو، گراؤنڈ خالی کر دیو۔ صرف اک اک کوچ وچ رہے، باقی سارے بندے باہر نہ آ جان۔ بھائی جانا کمیٹی دا اعلان سن لو، صرف اک کوچ ہونا، بندے باقی سارے باہر۔ مہربانی، دوویں ٹیماں ذرا غور نال سن لو، وڈا فائنل ہونا، اک کوچ توں علاوہ کوئی بندہ گراؤنڈ نہ ہوئے۔ مہربانی ریفری صاحب، وسل مار دیو، بندے سارے باہر آ جاؤ۔ مہربانی، بار بار جی، بڑی مہربانی، بہت شکریہ، thank you جناب، اسی شکریہ ادا کرنے آں۔ ایہہ تھوڑی دیر پہلے ساڈے ببر شیر ویر جناب عظیم چٹھہ، اوہناں نوں گوڈے دی سرجری کروائی، سٹ لگی سی۔ ایہہ میدان انج دا ہی ہوندا اے، سٹ لگ جاندی اے، لیکن جنا اوہدا سرجری تے اوہدے آپریٹ تے جنا خرچہ ہویا اے، رائل کنگ یو ایس اے دے سرپرست اعلیٰ سربجیت سنگھ شبا تھیاڑا جی اور بلال اسلم گل صاحب نے افورڈ کیتا۔ اسی تہہ دل توں شکریہ ادا کرنے جناب ساڈے سربجیت سنگھ شبا تھیاڑا جی، اوہناں دا بہت زیادہ شکریہ، جنہاں نے ساڈے ایہناں جواناں دی بھرپور سرپرستی کیتی اور سکے بھراواں ورگا، سکے پتراں ورگا پیار کرن والے سربجیت سنگھ شبا تھیاڑا جی، تہاڈا بہت زیادہ thank you, مہربانی، شکریہ جی۔ ہاں جی بھائی جان، گراؤنڈ خالی کر دیو بھائی، تصویراں والے۔ او بھائی چٹے کپڑے والیا، او نہ کھچ، پورا بعد کھچ لئیں یار۔ علی ظفر، تیرا سارا قصور آ بھائی، اینے بندے نہ اندر لے کے آؤ۔ او بھائی، ایہدے کول موبائل پھڑ لئیں، پھڑ لئیں، آہ ٹوپی والے کول موبائل۔ لو جی، کوڈی شروع کراؤ۔ ہیلو بھائی، کوڈی شروع کرا دیو۔ چونا لائیو ذرا چونا۔ بھائی، باؤنڈری دی لائن چونے والی ذرا تازی کر دیو۔ بھائی، چونا لا دیو کمیٹی والے، بڑی مہربانی، چونا لا دیو۔ چوہدری کامران والا صاحب، ذرا ایتھوں لوایا چونا۔ ایدھر کہہ کے نا جی، آ چونا لوا دیو باہرلی لائن تے نا، مہربانی۔ کتھے وے چونے والا ویر؟ آ جاؤ، آ جاؤ، آ جاؤ۔ چٹی لیک جیہڑی اے نا، مہربانی کرو، لیک بناؤنی اے، مہربانی کرو جی۔ بھائی، چونے توں اگے کوئی بندہ نہ آوے، بعد چ نہ کہنا ساڈی بے عزتی کیتی اے۔ مہربانی، آہ جیہڑی لائن لگی آ، چونے توں پچھے رہنا۔ ہاں جی بھائی، جنہاں دے کول ڈنڈے سوٹے آ، ذرا لائن تے ہو جاؤ۔ نوید چیمہ جی۔ غور کر لو ذرا۔ علی عبداللہ ساڈا ویر اج اچیچا طور تے پجیا بئی۔ اوہ کبڈی پروموٹر آ جیہڑا کہ 226 ملخان وچ وڈا گولڈ کبڈی کپ دا۔ اور مدثر باجوہ جی، مبشر باجوہ جی، مزمل باجوہ جی، اربیل چیمہ جی، ایہہ ویراں دا وڈا دھنواد آ، وڈا شکریہ وقاص پٹیار ویر دا کہ جیہڑا آ۔ بھائی جی، ٹیماں آ گئیاں گراؤنڈے، ہن گراؤنڈ خالی۔ پتہ نہیں بندے یار اعلان کری جا رہے، بندے نہیں باہر جا رہے۔ استاد بایا جی، استاد بایا جی، آ جاؤ، آ لو جی۔ چلو جی، کبڈی شروع کراؤ بھا جی، کبڈی شروع۔ چلو جی، چار چار جاپھی، آ جاؤ، باہر آ جاؤ، کپڑے والے باہر آ جاؤ۔ آ جاؤ یار۔ بھا جی، کتھے کنے کو کپڑے والے آ گئے نیں یار، خدا دا واسطہ جے، کی چاہندے جے؟ چودھری عمران صاحب، کیا بات ہے، منایا جے جی، یقین کرو۔ آ باپ دا نام اچا کرن والے، مہربانی۔ یار، گراؤنڈ خالی کر دو تے کبڈی رہن دی اے۔ ساڈی کمیٹی دے بندے نہیں جان ڈئے باہر، ساڈے لگدے ہی اینے وڑی جاندے آ۔ کیہڑی گل ہوئی یار؟ ایہہ چنگا تعلق واسطہ ساڈے نال چنگا کرن، ساڈے نال ظلم کرن لگے ہو۔ ایہہ چنگی یاری دا واسطہ وا یار؟ حد ہو گئی یار، محبت والے ساڈے نال سانجھی کرو، ساڈے نال بھلا کرو ساڈا، کہ ساڈے نال ظلم کرنا تسیں یاری لا کے۔ اور جناب۔ بھائی جی، کوچ اینے کوچ یار، 50 کوچ ہونے بھلا۔ ایہہ تے کوئی گل نہیں یار، نہیں، نہیں۔ آ سوٹی والے بندے ترو پھرو۔ بھا جی، باہر جانا پینا، بھا جی، باہر چل جائیے۔ بھائی جی، باہر چل جائیے، گراؤنڈ چوں باہر چل جاؤ۔ بھائی شہباز، تسیں کہہ دیو، بھائی چاچا جی، چاچا سوٹے والیا، ایدھر آئیں میرے کول، چاچا جی میرے کول آؤ۔ چاچا جی، تسیں میرے کول آؤ، سوٹا لے کے، مہربانی تہاڈی۔ محسن ایدھر آ، محسن ہونی، بلال ہونی باہر آ گئے، تسیں نہ باہر آیو۔ بلال گل نوں کہیا باہر چل گیا، محسن والا باہر چل گیا۔ مہربانی اے بھائی طارق، کہیو دوستاں نوں ذرا مہربانی کر کے۔ بھائی میرے بھراوو، تسیں کی کرنا اس گل توں؟ وڈے بھائی سفیان بھراوا، پتہ کی، اک بندے دے پھرن نال بندے ہور ہو۔ ہاں جی، بھائی جان، سٹیج دے اگوں بندے بہہ جاؤ تھلے۔ مہربانی بھائی مزمل جی، آ بندے ذرا مہربانی بہا دیو۔ آ کمیٹی نوں کرو ذرا فون، بھائی دوجی کمیٹی نوں فون کر دیو۔ جیہڑی کمیٹی بندے نہیں بہا رہی۔ چلو باہر، باہر، باہر۔ آ جیہڑے اگے کھلوتے بہہ جاؤ۔ او دائرے توں باہر جاؤ بھائی، دائرے توں۔ او جرار کبڈی کلب، تسیں سانوں کاہنوں سزا دین؟ دائرہ کتھے اے، تسیں کتھے ہو؟ او بھائی باہر جا، کوڈی والے بندے ہو ستھرے جیہے۔ ایہہ کیہڑی گل ہوئی یار؟ تسیں کوڈی گھگو کھیڈنی، تہانوں ایہہ نہیں پتہ دائرہ کتھے اے۔ او جاؤ باہر دائرے توں بھائی، باہر جا، تینوں سمجھ نہیں آؤندی گل دی یار۔ آ چونا لے چونا۔ یار توں پلیئر کچے توں۔ اور ساری جگہ خالی پئی اے۔ اوئے کوڈی والے اٹھو یار۔ بھائی ہادی، آ تیرے پٹھے ویکھ ہن کی کرن، ظلم کرنے ساڈے یار آ۔ آہ پہلا میچ کرایا، زیادتی اے نا۔ آ جناب وقاص۔ او جگہ ہی بڑی اے پچھاں۔ اور اک واری اچیچا توں بڑا دھنواد کردے آں وقار بھلی صاحب وی ساڈے گراؤنڈ دے زینت بنے، وقار بھلی صاحب۔ بھائی عرفان والا۔ کبڈی شروع جی۔ لو جی، ننکانہ صاحب کبڈی کلب۔ آ موبائل دیو منڈے نوں۔ بھائی عرفان، ایہنوں موبائل دیو اک۔ بھائی عرفان نوں موبائل دیو ویڈیو واسطے۔ بھائی عمران والا، ایہنوں موبائل دیو منڈے ٹوپے، پچھاں ویکھو پچھاں۔ ایہنوں اک موبائل دیو۔ ایہہ کم اینے بندے پے گئے یار۔ ہاں جی بھائی صاحب، تسیں کی کہندے ہو؟ کیسا لگ رہیا میچ؟ بہت اچھا میچ ہو رہیا جی، ماشاءاللہ۔ ملک صاحب، جھٹ سر نوں سہرا اے، مفت میچ کرا لیا تسیں۔ ماشاءاللہ جی، بہت ودھیا تہاڈا انتظام اے، بہت ودھیا میچ ہو رہیا تہاڈا جی۔ تے پاکستان دے سارے پلیئر آئے نیں تے بڑی مبارک ہووے تہانوں۔ ہاں جی۔ پایا جی، کوچ پایا مزمل بوٹا رائل کنگ کبڈی کلب۔ لو جی، آ مائیک دے دیو بھا جی۔ کوڈی شروع ہون لگی جی۔ فائنل مقابلہ۔ کھلو جا زبان پائی منہ۔ ایہہ بھائی جاندے باہر کہ نہیں جاندے یار؟ او بھا واسکٹ والیا، میرے ہتھاں ول ویکھ لے، توں چوہدری سہی ساڈا ایتھے۔ بھائی آہ بندے ظلم کرن ڈئے ساڈے نال یار آ۔ او بھائی جیکٹ والیا، فلاں کہیں یار۔ او بھائی اپنا بندہ وا۔ اوہنوں رہن دے یار، ہیلو۔ تہاڈی مہربانی، تسیں ایتھے ہووو ذرا۔ او بلا لو۔ ایدھر فیر فائنل مقابلہ ہو لگ گیا۔ سپا والا، سپا والا، سپا والا۔ شبان پاٹا، شبان پاٹا۔ ایدھرلے پاسے فیصل وٹو، فیصل وٹو۔ آؤ ویکھاں گے نمبر کیہدا ہویا جی۔ نمبر جاپھی دا پیر باہر ہویا۔ لو 2 نمبر استاد خالد والا، 2 نمبر پہلے پوائنٹ حاصل کیتے۔ اگلی کبڈی پائے گا سامنے نبیل بندیشہ، نبیل بندیشہ۔ فائنل مقابلہ صفدر فاٹک میموریل کبڈی کپ the final, Faisal آباد دی دھرتی توں پوری دنیا دے وکھ وکھ دیساں چ وکھایا جان والا کبڈی دا میلہ۔ آیا نبیل بندیشہ سامنے۔ چل بئی گبھروآ، پا ریڈ۔ پیر یاسین ولوں کہندے چاند وڑائچ دے ہر جپھے تے 10,000 روپیہ دتا جاوے گا۔ ایدھرلے پاسے نبیل بدیشہ، علی ظفر کمبوہ، سامنے ڈھوکا۔ آؤ دیکھ جی، عظیم چٹھہ تے مزمل جٹ یو کے والے، ایہہ وی کبڈیاں دے 5000 روپیہ دین گے۔ کبڈی پائے گا احسان بٹو۔ چل وی بٹوآ سوہنیا، پا کبڈی۔ فائنل مقابلہ صفدر فاٹک میموریل کبڈی کپ دا۔ ہو کہندا آ گیا بٹو، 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 بٹو۔ ہو چل وی احسان بٹو سوہنیا، پا کبڈی۔ ہو ٹکر ہوئی اے، ہو کنڈی والے نال۔ ہو بلے، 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 بلے۔ ہو عبیداللہ سنگیڑا، ہائے۔ ہو عبیداللہ سنگیڑا، تیرا جاپھیا۔ ایدھر آ، ایدھر آ ذرا۔ نوید جٹ چیمے کول آ، عدیل چیمے کول آ، عبداللہ کول آ، ایدھر مزمل سعید باجوہ کول آ۔ جی، ایدھرلے پاسے کبڈی پائے گا سامنے نوجوان بھالو۔ آ دیکھاں گے سامنے سپاں والا علی ظفر کمبوہ، بھالو، بھالو جٹ، عبداللہ ورک، مزمل جٹ۔ کہندے ایہہ تناں کبڈیاں دے 5000 روپیہ دتا جاوے گا۔ مزمل جٹ یو کے والا، علی ظفر کمبوہ، بھالو جٹ، بھالو، بھالو۔ نمبر ہو گیا خالد والے دا، نمبر ہو گیا خالد والا کبڈی کلب۔ اک پوائنٹ ہور جوڑیا ڈھوپا والا۔ اگلی کبڈی پاؤن دے واسطے فیر سامنے ننکانہ صاحب کبڈی کلب ولوں اور ڈاکٹر مبشر سبحانی صاحب، چوہدری مظفر سبحانی، سربجیت سنگھ شبہ تھیاڑا۔ آؤن لگا ای علی لاہوریا، علی لاہوریا، اوئے ہوئے ہوئے۔ جی، علی، علی لاہوریا کہندا میں 5000 روپیہ دیواں گا۔ کون؟ مزمل جٹ ولوں 5000 روپیہ دتا جاوے گا ایہدے ہر جپھے تے۔ چل بئی نوجوانا، اگلی کبڈی پائے گا شہباز پاٹا۔ چل وی پاٹیا سوہنیا، پا کبڈی۔ ہاں شہباز پاٹا۔ او دیکھاں گے کہ پٹاں دے نال پٹ نیں کھاندے۔ ہاں ٹولیاں نوں جد ہتھ نہیں پیندے۔ ٹوکے دا ہر جپھا 5000 دا۔ چوہدری مزمل، عظیم چٹھے، 5000۔ ہائے، ہائے، ہائے۔ ایدھر پاٹا، پاٹا، ٹوکا، ٹوکا تے پاٹا تے پاٹا۔ نمبر دا کیتا وادھا، نمبر ہو گیا پاٹے دا۔ ایدھر آ پاٹے، ایدھر آ، ایدھر آ بھائی۔ ہاں جی۔ بہت شکریہ بھائی، تھلے بیٹھ جاؤ، تھلے بیٹھ کے۔ اوئے ہوئے ہوئے، اودھر کی ہے؟ ہاں جی۔ جی جی، ہائے ہائے، مزمل سعید باجوہ زندہ باد جی۔ اودھرلے پاسے چوہدری عمران والا صاحب، توجہ، پوائنٹ ریڈر دا جی، پوائنٹ ریڈر دا، ڈبل ٹچ جی، نمبر ریڈر دا ہویا، نمبر ریڈر جی۔ ہاں جی، آصف صاحب تھلے ایدھرلے پاسے سامنے آ جاؤ، ہن آخری لمحے ایدھر آ جاؤ۔ چوہدری فیصل سندھو صاحب ایتھے لاگے آ جاؤ، ہن انعام دینے نیں وڈے۔ لو جی، کبڈی ایدھرلے پاسے فیر۔ جی، ری پلے دی منگ ہے، لیکن کبڈی دا نظارہ پورا بجھا پیا ہے۔ اس بندے نوں قسم لگے جیہڑا کوڈی نال پیار کردا، تاڑی نہ مارے، کری تاڑی آؤن دیو، تاڑی مار دیو شہزادیو۔ استاد صفدر فاٹک میموریل کبڈی کپ، آؤ کہندے کتھے؟ 8 چک 5 گرائیں دی دھرتی تے، فیصل آباد دی دھرتی توں ساڈے ببر شیر۔ آؤ شہزادے، بڑی مہربانی، بہت شکریہ۔ چوہدری کامران والا صاحب جناب دے ولوں ساڈے واسطے 1000 روپیہ کمان دی بخشش، thank you, مہربانی، شکریہ جی۔ ساجا پہلوان فخرِ یورپ، شکریہ، مہربانی۔ اور ساڈے کہندے سربجیت سنگھ شمبا تھیاڑا جی، ڈاکٹر مبشر سبحانی، چوہدری مظفر سبحانی صاحب، بڑی مہربانی، بہت شکریہ۔ آئے ہائے، کوڈی شروع کراؤ، کوڈی شروع کراؤ، کوڈی جاری رکھو۔ کوڈی جاری رکھو بھائی، کوڈی جاری رکھو، کوڈی رکے نہ۔ نبیل بندیشہ اگلی کبڈی پاؤن دے واسطے میدان دے وچ سامنے آیا جی۔ ادھر رانا، نمبر ہو گیا استاد خالد والا کبڈی کلب دے حصے۔ اگلی کبڈی پاؤن دے واسطے احسان بٹو۔ چل وی ببو، او کہندے فیر بٹو آ گیا، احسان بٹو۔ آ گھوڑا کہندے پیار دے نال، او فائنل مقابلہ، او ٹکر ہو گئی، او کہندے ڈوگر، ڈوگر، ڈوگر دے بٹو، او ڈوگر دے بٹو، او تے بلے، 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 آ ہاتھیاں دے کول، آ بلے ڈوگرا، آ ڈوگر۔ نمبر ریڈر دا جی، نمبر ہو گیا بٹو دا، نمبر ہو گیا ننکانہ صاحب کبڈی کلب دے حصے، اک نمبر دا کیتا وادھا۔ جمی میں کہاں فون دے، جمی حافظ صاحب نوں میچ دے دے۔ بندے بہہ جا یار، بھائی بہہ جا یار۔ لو جی، کبڈر دا ناں جے۔ ادھرلے پاسے فیر بھالو جٹ، بھالو جٹ، اوئے ہوئے ہوئے ہوئے۔ ہائے، ادھرلے بنے ویکھ لا، بھالو جٹ۔ مقدس اے۔ ڈاکٹر مظفر سبحانی گجر، مبشر سبحانی گجر، ادھر آ۔ مزمل سعید باجوہ 1000 روپیہ، علی عبداللہ باجوہ 1000 روپیہ، ادھر 5000 روپیہ، عظیم چٹھہ، مزمل چٹ، 1000 روپیہ، عمران والا، 1000 روپیہ، کامران والا، 10,000۔ بھوپا والا اگلی ریڈ پاؤن دے واسطے میدان دے وچ۔ صدقے۔ بھوپا والا، چاند وڑائچ دے ہر جپھے دے پیر یاسین ولوں 10,000 روپیہ۔ لیکن بھوپا والا، ہائے ہائے۔ نا، نا، نا۔ ادھر ویکھ سنیہڑا، پوائنٹ the کیتا وائے، پوائنٹ ہو گیا جاپھی دا۔ چل بھائی۔ ادھر آ۔ اگلی کبڈی۔ میرے واسطے 1000 روپیہ، علی عبداللہ باجوہ 1000 روپیہ، عمران والا 1000 روپیہ، عاصم پٹیار کام۔ فیصل، ایتھے آ جاؤ فیر۔ او صفدر فاٹک کبڈی کپ کامیاب ہو گیا۔ اچھا، دوویں آ جاؤ بس کلے۔ بھائی یار، تسی آ جاؤ۔ صاحب، ادھرلے پاسے سپاں والا تے پاٹا، پاٹا چھوٹے قد دا تے سپاں والے دا قد اچا لما۔ ادھرلے پاسے چھوٹے قد دا، وڈیاں امیداں لے کے۔ لو کامی اور رانا، ہائے ہائے، رانا کامی تے بسرا، بسرا نمبر لگی پوائنٹ والا صاحب۔ بسرا ادھر آ۔ اک منٹ میچ روکیو، اک منٹ۔ کوئی کوڈی نہیں۔ بھا جی جان دو، ملک صاحب، تسی سانوں، کمیٹی، ساڈے یار ساڈی جان نوں لے گئے نیں، ساڈے یار ہی ساڈی جان نوں لے گئے نیں۔ اوتھے کہوو، اوتھے کہوو، اوتھے کوئی جے۔ ایتھے کہو۔ چل افضل کوڈی ویکھو، افضل کوڈی۔ افضل کوڈی ویکھو۔ جی، لو جی، نبیل مدیشا ڈبل ٹچ، نمبر ہو گیا ریڈر دا جی، نمبر ہو گیا ریڈر دا۔ اگلی کبڈی پاؤن دے واسطے فیر فیصل بٹو، ادھرلے بنے پر۔ او بھائی فیصل سنجے۔ آ جا وی نبیل مدیشا، ادھرلے پاسے آ کے اپنا 5000 وصول کر نبیل۔ مزمل جٹ ڈھلوں ادھر۔ عظیم چٹھے، میرے کول آ، عظیم چٹھے، میرے کول آ۔ پاسے۔ عظیم عبداللہ باجوہ، ایتھے آ جاؤ۔ آیا سنگھ شبا تھیاڑا، سربجیت سنگھ شبا تھیاڑا، ہر کھڈاری دے تناں کوڈی دے 10,000 روپیہ۔ اک منٹ بھائی، اک منٹ، بعد چ بنا لئیں، جا۔ ادھر ہو جا۔ ہاں جی۔ ادھر، ادھر، ادھر آؤ، ادھر آؤ، ادھر آؤ۔ باجوہ جی ویکھیو کبڈی، عمران والا جی ویکھیو کبڈی، جگراج مکڑ بھرا، بھالو، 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 نمبر بھالو دے کھاتے۔ بھائی کیمرے والیا سانوں نہ کر، نہ کر، تیری نہیں پتہ۔ جی، ادھرلے پاسے کبڈی اک واری ننکانہ صاحب کبڈی کلب دے ولوں ڈاکٹر مبشر سبحانی گجر صاحب کوڈی ویکھ کے چوہدری آصف جی گل چیمہ، آئے ہائے ہائے، ادھر ویکھ، ادھر ویکھ کوڈی، کوڈی ویکھن ہوئے بھوپا والا، نمبر ہو گیا نوواں۔ مزمل صاحب، ایہہ کاہنوں چل گئے نیں؟ مزمل صاحب، مزمل صاحب، ایہہ کاہنوں ظلم کرن ڈئے؟ اوتھے لین چ آ جاؤ بھائی، کامران اوتھے آؤ۔ بھوپا والا۔ بھائی ملک صاحب، تسی کھلوتے باہر کر لینا۔ کبڈی پا کے فیر شہباز پاٹا، پاٹے دی پئی ہوئی ریڈ، پاٹے دی پئی ہوئی ریڈ۔ جی، ہائے ہائے ہائے، ادھر دیکھ، اوہ پاٹا تے دھوکا تے پاٹا نمبر پر۔ کامران، تسی نقصان کرن ڈئے، ایتھے آ جاؤ۔ اوہ ہو ہو، او جی، اوہ ٹوکا، لیکن نمبر ہو گیا۔ ادھر آ پاٹیا، ادھر آ۔ بھائی، اگے نہ جاؤ۔ اور نہ کاہنوں جاندے ہو اگے یار؟ پاٹیا ادھر آ پترا، پاٹیا ادھر آ، تیرے واسطے انعامات دیاں بارشاں۔ آ جا پاٹیا، 10,000 دے۔ حافظ صاحب آؤ۔ اک واری کبڈی واسطے تاڑی مارو، تاڑی مار دیو۔ آیا سندھوا، آیا پٹھیا، پٹھیا کتھے وے؟ او پٹھیا کتھے؟ ادھر آ بھائی۔ لو جی، کبڈی ادھرلے پاسے فیر احسان بٹ، او ہو ہو ہو۔ نمبر جاپھی دا، نمبر جاپھی دا۔ جی اوئے، عبید اللہ سنگھیڑا زندہ باد، چوہدری غلام اللہ سنگھیڑا جی، قدم دے جپھے۔ ادھر آ، ادھر آ۔ چوہدری محمد سعید باجوہ صاحب ولوں 1000 روپیہ۔ اگلی ریڈ پاؤن دے واسطے فیر نبیل مدیشا اپنی لائن دے کول، بالکل ریڈی۔ کبڈی، کبڈی چل گئی۔ او ہو ہو۔ بھائی چس آ گئی ہے، سواد آ گیا۔ ساجا پہلوان ساڈے فخرِ یورپ۔ سنگھیڑا ادھر آ، آ سنگھیڑے واسطے انعامات نیں، ادھر آ۔ چوہدری فیصل سندھو صاحب، بھائی تسی آپے ہی اگے آ جاندے او، بندے نوں آپے خراب کرن ڈئے یار۔ توں کتھے جان ڈیا ہن؟ جان دو یار، خدا دا، سانوں ساڈے یار بیلی ساڈی جان نوں لے گئے نیں، باقی مسئلہ کوئی نہیں بنیا۔ سدھی سدھی گل جو، بھاویں کوئی غصہ کرے، ساڈے یار بیلی ساڈی جان نوں لے گئے نیں۔ جی، وقاص پٹھان صاحب وی انعام دے رہے نیں، شکریہ، مہربانی۔ واٹر ہوئی جی۔ بھائی وقاص، ایتھے آؤ۔ بھائی فیصل، بھائی۔ بھائی، اوہناں نے کہیا جنے دیر بندے باہر نہ آئے، ہلو چنگے 13 دھار مندے۔ کبڈر دا ناں جے اس ویلے فیر نبیل بندیشہ، پاکستان ایئر فورس، صدقے، صدقے۔ ادھرلے پاسے سپاں والا تے عبداللہ ورک، ادھر علی ظفر کمبوہ، او سپاں والا ہجے ٹچ نہیں ہویا، اے آ لگا ای فیر میاں ہویا، نمبر ہو گیا نبیل بندیشے دا۔ کدھر؟ ہاں جی، کدھر؟ ادھر کدھر؟ چل وی سوہنیا فیصل بھا۔ او کہندے فیر، ہاں جاوے، ہاں۔ والا، چوہدری عمران والا، چوہدری عثمان والا، بڑی مہربانی چوہدری انصر سیال صاحب، thank you ملک فروخ صاحب، thank you Chaudhry Shamshad. Sarabjit Singh سبھا تہارا، بلال گل، زور، دھکا، کنڈا، علی ظفر کمبوہ، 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 ککڑ کاں کمبوہ، قبیلہ پالدے، قبیلہ۔ پا رہیا بلال محسن ڈھلوں، دلاں دی دھڑکن تیز ایس سمیں۔ آؤ چوہدری اشتیاق صاحب کوڈی ویکھ کے، لؤ گٹا چکیا آیا ہے چاند وڑائچ، چاند وڑائچ دے۔ حاجی آصف شاہ، آ دیکھو مزمل صاحب، مزمل صاحب۔ مہربانی، شکریہ۔ سرگودھا روڈ آ۔ ہائے، ہائے، ہائے۔ 10، 20 ہزار روپیہ، 25 ہزار، 26 ہزار۔ چوہدری محمد عارف پٹھیا میرا بھرا انعام لاؤندا پیا 25 ہزار دا جپھا۔ پوائنٹ ریڈر دا ہویا شہباز پاٹا، نمبر دا کیتا وادھا۔ ادھرلے پاسے بوبا والا، پاکستان آرمی، بوبا والا کبڈی دے اتے۔ اج صفدر فاٹک میموریل کبڈی کپ، جتھے اٹھ چک پنج گرائیں دی دھرتی تے۔ لؤ لگا سامنے آ سنگھیڑا، عبیداللہ سنگھیڑا تے بوبا والا، والا تے سنگھیڑا، والا تے سنگھیڑا، والا، سنگھیڑا، نمبر، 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 نمبر۔ آؤ ننکانہ صاحب دا اک نمبر ہور ودھیا، پوائنٹ ہو گیا ریڈر دے حصے۔ پوائنٹ ریڈر دے حصے۔ فیصل وٹو، آ 5000 روپیہ لے جا اپنا عظیم چٹھے کولوں۔ لے لیا؟ آ لے نقد لے۔ آ مزمل چڑھ چکے، 5000 روپیہ تیرا۔ عارف پٹھے والے، مہربانی شکریہ۔ ادھرلے پاسے نبیل بندیشہ، چل بئی بندیشہ، فیر اگلی ریڈ پاؤن دے واسطے نبیل بندیشہ، ساڈے بابا جی خالد والا کبڈی کلب دے ولوں نبیل بندیشہ ریڈ تے۔ سامنے لگا ای سپاں والا، سپاں والا، سپاں والا تے بندیشہ، بندیشہ تے سپاں والا۔ آپ لیٹ ہو گئے ہو۔ بھایا، توں اگے آ گیا پروہنے دے، بھایا، توں پروہنے دے اگے آ گیا، بھایا۔ بھایا، توں اگے آ گیا ٹی وی دے۔ کملیا، مہماناں نوں پیسے، منڈیاں دی سیوا ہون ڈئی آ۔ ہائے ہائے، عدنان والا صاحب زندہ باد۔ چوہدری کلیم صاحب، آستانہ فیکٹری، بہت شکریہ۔ بسم اللہ، بسم اللہ، بسم اللہ، اٹھو جی۔ ادھر ویکھ، اے نمبر ہو گیا ننکانہ صاحب کبڈی کلب دا۔ سربجیت سنگھ شبا تھوڑا جی کوڈی ویکھ کے ادھر۔ لو جی، 13 نمبر نیں ایس سمیں ننکانہ صاحب کول تے 17 نمبر نیں بابا خالد جی، چواں نمبراں توں اگے۔ ادھرلے پاسے آیا رانا عطا، لگا ای ادھر، اوئے ہوئے، آ کنفرم جاپھی، ایہدا ناں سٹائل ہے جاپھی، ایہدا ناں ہے ببر شیر جاپھی، ایہہ ہے لالے جابر کمبوہ دا چھوٹا ویر علی ظفر کمبوہ۔ ادھر آ علی ظفر، ادھر آ۔ ہاں، علی ظفر کمبوہ۔ چل بئی نوجوان، ادھر آ جاپھیا، ادھر آ میرے بچے، علی ظفر کمبوہ۔ چوہدری بلال محسن چوہدری فیصل سندھو 1000 روپیہ، چوہدری عالم پٹھے والا 1000 روپیہ۔ آ میرے بھراواں دا، چوہدری کلیم دی آستانہ فیکٹری، کامران والا، 20,000 روپے دا جپھا۔ بندے نوں پچھانہہ کرو یار، کی کردے جو؟ بندے پچھانہہ جو، پچھانہہ جو، پچھانہہ جو۔ حاجی آصف سراج صاحب زندہ باد۔ ادھر چوہدری فیصل سندھو صاحب، بابا عارف پٹھے والا، بلے بلے شہزادیا، کبڈی پائے گا شہباز پاٹا، ورکاں دا پت بنے ہویا شہباز پاٹا، ادھر چوہدری انصر چہل صاحب، پنڈ چہل کلاں۔ صاحب، صاحب۔ ہو گیا۔ آئے ہائے، پاٹا، پاٹا کہندا میں تیرے توں قد توں نکا، انج نہ کر۔ جی، ملک فاروق، نمبر ہو گیا 16، 18 جی۔ میں دس دینا، 16 نمبر نیں ننکانہ صاحب کول تے 18 نمبر نیں بابے خالد والے کول۔ ساڈی چار لے کے نال چلی جا، کسے گل دی۔ چلو جی، نبیل بندیشہ، چوہدری کامران والا، چوہدری عمران والا، صدقے جائیے چوہدری فیصل سندھو، او میرا ببر شیر، رب سلامت رکھے سندھو چانن ساڈے پنڈ دا، یار کدی نہ ہوون ساڈے پنڈ توں دور۔ سویرے چوہدری مزمل سعید باجوہ صاحب کوڈی ویکھ کے، آؤ دیکھ، عدنان والا صاحب کوڈی ویکھ کے، علی ظفر کمبوہ، بندیشہ، بندیشہ نبیل، آؤ گیا۔ کامران صاحب ادھر آ جاؤ، مہربانی ہے۔ کامران صاحب، تسی اتھے میرے کول آ جاؤ۔ او پاڈیا، ارے آ میرے بچیا، تیریاں کوڈیاں توں قربان جاواں، تیرے واسطے سلمان۔ پاڈیا، ادھر آ جا، ادھر ہی آ جا۔ پاڈیا پتر، ارے آ میرے بچیا، الطاف بٹ کی کہے گا، چاچے کول کوڈی کھیڈن گیا سی۔ مزمل سعید باجوہ صاحب، چیمہ جی، مدثر سعید باجوہ صاحب۔ 16، 19، 16 نمبر نیں ننکانہ صاحب کول۔ حاجی آصف سرا۔ شہباز رندھاوا صاحب، 16 نمبر نیں ننکانہ صاحب کول، 19 نمبر نیں بابا خالد والا کول۔ اور چوہدری فیصل سندھو صاحب جی، عبداللہ باجوہ، مدثر سعید باجوہ، چوہدری عارف پٹھے والا، تیرے واسطے سلمان چاہندے 10,000 روپیہ۔ بندے پچھانہہ، عظیم چٹھہ، لو you زندہ باد، میرے شہزادیا زندہ باد۔ ساڈے جان نوں آ دو بندے نمبراں والے کول بیٹھے لے گئے نیں۔ 1 منٹ، تہاڈے روکو۔ اوئے کوڈی شروع کراؤ۔ لو جی کبڈی شروع۔ آؤ آیا فیصل وٹو، دوسرے ہاف دی پہلی کبڈی۔ آؤ لگا ای منڈا علی، علی لہوریا لگا ای۔ فیصل وٹو قدماں دا استعمال، چکانی سجے کھبے۔ نمبر ہو گیا ننکانہ صاحب دا 17واں نمبر۔ 17 اور 19 دا چلدا مقابلہ، اک اک پوائنٹ تے دسیا جائے گا، کوئی جنگ نہیں ہون دینی، گل سچی دساں گے۔ چلو جی، جی جی، کوڈی پائے گا شہباز پاڈا۔ ہاں جی، ہائے ہائے ہائے، اے اودھرلے پاسے میاں آ دیکھ، او تیریاں کراں، اوہنے کہیا دھون چ ماری آ، میں تیز ہو جاواں گا۔ نمبر ہو گیا پاڈے دا۔ پاڈیا ایدھر آ جا، پاڈیا ایدھر آ جا، پاڈیا پتر آ جا ارے۔ بلال محسن ڈھلوں، کوڈی کلیئر کرے گا، روپیہ 15,000 تیری ریڈ دا انعام اے۔ فیصل سندھو صاحب، حاجی آصف سراں، مدثر سعید باجوہ، کیا مسئلہ ہے؟ Double touch. بلال ایدھر آ میرے شہزادیا، توں تے مان آ مٹی دا۔ بلال پتر ارے آ میرے شہزادیا، مالک تینوں سلامت رکھے۔ آ پاڈے واسطے انعام آ، بلال محسن ڈھلوں دا سنمان سوہنا رکھ کے آپاں کردے آں۔ صدقے کھلو جا۔ زندہ باد۔ ایدھر آ بلال ڈھلوں، تیرے واسطے چوہدری آصف وقاص بھنڈار، مدثر سعید باجوہ، حاجی آصف سراں اور چوہدری فیصل سندھو صاحب، چوہدری عارف صاحب، آ وی لے 1000 روپیہ، مزمل جٹ ولوں وی 1000 روپیہ تیرے واسطے۔ میرے تاڑیاں مارو، بچے دیاں، مٹی دا مان آ۔ آ وی زندہ باد جی۔ جی مہربانی۔ بہت شکریہ۔ اودھر ویکھ، اوئے ہوئے ہوئے۔ او قینچی دے وچ آیا ہویا گٹ۔ او وڑیچ، وڑیچ۔ چوہدری مختار وڑیچ صاحب کوڈی ویکھ کے او جھکانی دتی۔ ایدھر ویکھ، وڑیچ تے او وٹو تے وڑیچ تے وٹو۔ او ہو ہو ہو۔ آ صدقے، نمبر جاپھی دا ہویا۔ آ وچ بندے ایویں ای باہواں کھڑیاں کری جاندے، زور اوہناں دے لگن ڈیا۔ ایدھر آ وڑیچا، ایدھر آ۔ چوہدری وقاص بڑیار صاحب، علی عبداللہ صاحب، او 10,000 کی اعلان کرایا، او 10,000 والا بھائی۔ جان وڑیچ، آ وی 1000 لے، مزمل جٹ، ندیم چیمہ 1000 روپیہ۔ ایدھر او بھائی رستہ تے ڈاکٹر صاحب، حاجی آصف سراں، مل سندھو میرا بھرا 1000 روپیہ۔ چوہدری عدنان والا صاحب ولوں، پھڑی چل، پھڑی چل، ہاں پھڑی جا۔ چل بھائی۔ اوہ ہوئے ہوئے، ہائے ہائے، ایدھر ویکھ جپھا، ایدھر ویکھ نبیل بندیشہ نوں، کہندا کنے پھڑیا، علی ظفر کمبوہ، منڈا جاپھی تگڑا، ایدھر تاڑی مار دے کری، تاڑی، تاڑی۔ او نبیل بندیشہ، نمبر جاپھی دا جی، نمبر جاپھی دا۔ علی ظفر کمبوہ ایدھر آ، ایدھر آ، ایدھر آ، علی ظفر کمبوہ ایدھر آ نام۔ عوام باہر ہو، اک منٹ۔ ہاں جی، عوام آ گیا جی بلال محسن ڈھلوں۔ اگلی کبڈی پاؤن دے واسطے میدان دے وچ بلال محسن ڈھلوں کبڈی تے آیا۔ اتھرا جٹ، منڈے نے لت چکی، کوشش کیتی گامی نے، لیکن او نمبر ہو گیا بلال محسن ڈھلوں۔ ننکانہ صاحب واسطے اک پوائنٹ the ہور وادھا کیتا ہے۔ چلو کوئی گل نہیں۔ آہ ہے، زندہ باد۔ چلو۔ اوہ ہو ہو۔ والا صاحب، کیا بات ہے۔ صدقے جائیے جی۔ کی آکھیا جی؟ اوئے پرے بندے باہر کڈھو یار، کی ہون ڈیا؟ بھائی جی، آ کوڈی روکیو اک منٹ۔ ایداں ہوندا بھلا جیویں کرن ڈئے جو؟ میچ روک دیو ذرا۔ چلو چلو بھائی، کرن اسیں نئیں کوڈی کراؤنی۔ ساڈے یار کہندے پہلاں چل جاؤ، اللہ ایہناں دا بھلا کرے۔ ایہہ بہت تعاون کرن ڈئے نیں یار جیہڑے ساڈے کالی چادر والے آ۔ میں تیرے تے وی راضی آں منان والے آ، توں یار آ، واقعی توں اوہناں موڈھا جوڑیا، ایہنوں کہندے موڈھا لاؤن۔ کمال کر گئے ہو ویسے یار۔ ایہہ موڈھا اوہ تے جیہڑا بندہ گھولدا تے موڈھا نہیں لائے ہوندے۔ ایہنوں موڈھا کیہا، ایہنے بانہہ دے دتی اے سانوں۔ بھا جی چل جاؤ، بس ختم ہو گیا۔ جا ہن گھر نوں روٹی کھاؤ جا کے میرا بچہ، جا ماں تیری اڈیکن ڈئی اے۔ جا چل جا میرا بچہ۔ بھا جی کی حال اے؟ 20 تے 22 دا چلدا مقابلہ۔ چلو جاؤ، ہن مک گیا میچ، ہن جاؤ گھر نوں، ہن جاندے نیں۔ ایتھے کی کرن، گراؤنڈ دے اندر کی کرن گے؟ جاؤ میرے بھرا، مک گیا میچ، مک گیا بھا جی، جاؤ۔ غلطی کر دتی سی کرا کے، انشاءاللہ نہیں کراؤندے مڑ کے۔ کون آہندا سی؟ ایہو جیہا کپ کدی ہویا کتے ایتھے؟ کون آہندا سی ایڈے وڈے، کون آہندا سی ایڈے وڈے اپنا تسیں فلیکس لاؤ؟ کہندا ہاں، ہر بندہ کہندا، باقی میں اپنے آپ تے کوئی نہیں مندا کہ میں وی غلطی کیوں اعلان کراندے سو؟ لو جی، کوڈی پے گئی، کوڈی پے گئی پاڈے دی۔ 20 نمبر نیں ننکانہ صاحب کول تے 22 نمبر نیں ایس ایم اے کیہدے کول؟ 22 نمبر خالد والا کبڈی کلب دے کول۔ لو لگا پاڈے نوں کون؟ ٹوکا، ٹوکا لگا، لیکن پاڈا نہیں پھڑندا، پاڈا نہیں پھڑیا جاندا۔ پاڈا لے گیا، نمبر دا کیتا وادھا۔ 20-23، 20 اور 23 دا چلدا مقابلہ۔ چلو جی، مانی ملی جی، لو you, thank you. Kabaddi پاؤن دے واسطے بھوبا والا، اگلی ریڈ میدان دے وچ۔ جناب بھلی صاحب زندہ باد۔ بھلی صاحب، بہت شکریہ۔ علی لاہور لگا، او تیرا بھلا ہو جائے، دھیان کر بھائی۔ علی لاہور لگا، لیکن 21-23، 21 اور 23، کموکا صاحب، 21-23 دا چلدا اے مقابلہ۔ 21-23۔ کبڈی پائے گا وسیم بھالو۔ بھالو کبڈی تے، بھالو جٹ اگلی ریڈ پاؤن دے واسطے۔ سامنے ستاں والا، علی ظفر کمبوہ، عبداللہ ورک، میاں، میاں مقدس۔ سامنے کون لگے گا؟ اجے جھکانیاں چل رہیاں نیں، ویکھو ہن کون لگدا اے۔ ایس سمیں علی ظفر کمبوہ ٹرائی کر رہیا اے ادھرلے پاسے۔ لو علی ظفر کمبوہ، لالا جعفر کمبوہ، استاد وی، وڈا بھائی وی، لالے جعفر نے وڈا علم دتا اے۔ اوئے ہوئے ہوئے، نمبر ریڈر، آ تیریاں کاراں، پٹ تے ماری تھاپی۔ نمبر ہو گیا ریڈر دا۔ اگلی کبڈی پاؤن دے واسطے سامنے آؤ، دیکھاں گے۔ ادھر ہو جاؤ، ادھر ہو جاؤ۔ کیہدے کول دواواں ایتھے میں؟ آ دیکھ، آ دیکھ، اے لگا ای فیر وڑیچ، لگا ای وڑیچ، چاند وڑیچ تے نمبر ہو گیا۔ ڈھلوں، ڈھلوں، ڈھلوں۔ ہائے ہائے۔ ڈھلواں، ادھر آ میرے شہزادیا۔ بلال محسن ڈھلوں نمبر دا کیتا وادھا۔ ادھر آ ڈھلواں۔ ڈھلوں۔ 22-39 دا چلدا مقابلہ۔ کوڈی پاؤ، کوڈی پاؤ۔ والا صاحب، پلیز ذرا تشریف لے آیو۔ مہر حامد رشید صاحب، سابق ممبر صوبائی اسمبلی، ساڈے سٹیج دی رونق نیں۔ جناب دی محبت دا بہت شکریہ، مہر حامد رشید صاحب۔ حامد رشید صاحب، کیا بات ہے۔ مہر حامد رشید، ممبر پنجاب اسمبلی، حلقہ PP 1-10۔ بھاجی، اوہ مہر صاحب۔ جی زندہ باد، ماشاءاللہ، کیا بات ہے، واہ واہ واہ، کبڈی بندے نے ویکھنا۔ مہر حامد رشید صاحب انشاءاللہ تھوڑی دیر تک ساڈی سٹیج دی رونق بنن گے۔ لیاؤ نا، اس بٹھاؤ تے لے کے۔ او ہو ہو۔ یار، اک واری انتظامیہ واسطے تاڑی تے مارو، جنہاں ایڈا وڈا ٹورنامنٹ کرایا۔ تاڑی مارو اک واری، کھل کے تاڑی مارو۔ السلام علیکم۔ چودھری شمشاد والا CCD والے، اج بڑا زور لگا اے۔ اللہ جاندا ہانگرے ہی بڑے مارے۔ صحیح کپ نوں کامیاب کراؤن چ حافظ نے سب توں بہتی محنت کیتی ساڈے نال۔ لو جی، دوواں ٹیماں نے کہیا سی نہیں ساڈے بیڑے غرق کرن دے وچ بندے بہت سگرٹ لا کے وچ پھرن ڈئے نیں، سگرٹ وی لائے۔ عدنان والا صاحب۔ لو جی، ساڈے یاراں نوں سلام اللہ اس وقت۔ پلیئر کہندے نیں اسیں نہیں کھیڈنا۔ دوویں ٹیماں کہندیاں اسیں نہیں کھیڈنا جی۔ لو جی، گیا فیر۔ ہن جے گل ہوئی سی تے اوہ فیر بہہ گیا میچ۔ کبڈر دا ناں جے فیر اک واری شہباز ورک پاڈا، پنڈ چک نمبر 33، بھارووالی، تحصیل شاہکوٹ، ضلع ننکانہ صاحب۔ استاد الطاف بٹ دیاں محنتاں۔ ہائے ہائے، لگا ای میاں، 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 نمبر ریڈر دا۔ ہائے او میاں، ہائے او میاں۔ چودھری عامر گل، چودھری محمد افضل رندھاوا، مہر حامد رشید صاحب دی سنگت دے وچ ساڈے سٹیج دی بندے پئے رونق۔ ادھروں کبڈی کون پائے گا جی؟ افضل بھوبا والا۔ آیا وئی بھوبا والا اگلی ریڈ پاؤن دے واسطے میدان دے وچ۔ چودھری کامران والا، چودھری عثمان والا، چودھری عمران والا، چودھری مزمل سعید باجوہ، چودھری شہباز رندھاوا۔ ادھر کوڈی ویکھ کے بھوبے والے دی، پنڈ دا پتر۔ ایس سمیں چار چک تے پنج چک چ کوئی فرق نہیں، منڈا پوری پنڈ دا۔ آئے ہائے ہائے۔ منٹو نمبردار بھرا، شیرا بھرا جی، چودھری عرفان اکرم وڑائچ صاحب۔ سر، میلہ بہت تگڑا ہو گیا۔ جگراج مکھن بھرا۔ صحیح اے۔ پوائنٹ، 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 پوائنٹ۔ 23 کیہدے آ؟ 23 ننکانہ، 25 والا۔ اوئے آ گئی، ہیلو۔ ہاں، اے فیصل سندھو۔ اے مٹی کی اوئے۔ پاؤ کوڈی پاؤ، بسم اللہ کر کے۔ آن دو جاپھی کے بندے وچ۔ کوڈی پاؤ سر، کوڈی، ریفری صاحب، کوڈی پاؤ۔ مہر حامد رشید صاحب، ویلکم جناب۔ MPA صاحب آ گئے نیں۔ میں بسم اللہ کراں۔ مہر حامد رشید صاحب، السلام علیکم جی آیاں نوں۔ ساڈے مہر حامد رشید صاحب، ممبر پنجاب اسمبلی، حلقہ PP 110، جناب نوں جی آیاں نوں۔ مہربانی مہر صاحب، السلام علیکم۔ ویلکم جناب۔ ایہہ کوڈی کرا رہے نیں مہر حامد رشید صاحب، ممبر پنجاب اسمبلی۔ لو جی، کوڈی پے گئی؟ نہیں، ہجے نہیں۔ اوہ، مہر صاحب نال فوٹو بناؤ جی۔ مہربانی مہر حامد رشید صاحب، صدقے جائیے۔ ویلکم جناب، تسیں تشریف لے آئے، مہربانی، شکریہ۔ زندہ باد جی۔ پچھاں جاؤ۔ مہر حامد رشید صاحب ایس ویلے ساڈے درمیان موجود۔ اینی بڑی ہو جی۔ جی مہربانی، شکریہ۔ ادھرلے پاسے کبڈی، نبیل بندیشہ، ٹچ جی، نمبر ہو گیا ریڈر دا۔ چل بھائی، اگلی کبڈی پاؤن دے واسطے اج فریاد جٹ صاحب پوری محنت کر رہے نیں، پوری ذمہ داری دے نال کوڈی پا رہے نیں۔ پاؤ کوڈی پا رہیا بلال محسن ڈھلوں۔ اگلے وارے تے ساڈا ببر شیر، دنیا کبڈی دا نامور کھڈاری بلال محسن ڈھلوں، لیکن چاند وڑائچ وی کہندے پوریاں گھوریاں کڈھن والا کھڈاری۔ ایہہ دے، آ گیا، نمبر ہو گیا۔ ایس سمیں بلال محسن ڈھلوں دا اک پوائنٹ ہور ودھیا جی۔ بلے او شہزادیا، اوئے باہر بہہ جاؤ، تھلے ہکاں کڈھیاں، تھلے بہہ جاؤ، آوے ایویں ای۔ چودھری سفیان گل صاحب، چودھری حسن گل صاحب، آ تیریاں خیراں۔ چودھری سفیان گل، کوڈی تے گیا ای شہباز پاڈا، ورک گیا ای ورک۔ آیا جمی ورک گیا ای، آئی پاڈا تیرے ہان دا۔ اے دیکھ، علی ظفر کمبوہ، کمبوہ۔ جی، point, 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 point. اک منٹ۔ او ہیلو، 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 ہیلو۔ ایداں نہ کرو، ایداں نہ کرو۔ اوئے باہر ہو جاؤ، باہر ہو جاؤ۔ باہر ہو جاؤ، باہر۔ اوئے! مٹی نہ سٹو، مٹی نہ سٹو، مٹی نہیں۔ مہر حامد رشید صاحب اپنی مٹی ویکھن واسطے آئے نیں۔ او پوائنٹ، اپنے علاقے دی زرخیز مٹی۔ اوئے آ گیا۔ او یار ادھر ہو جاؤ۔ حاجی آصف صاحب، کیا بات ہے۔ مہربانی، شکریہ جی۔ ادھر اٹھ لے۔ او پوائنٹ دسو، پوائنٹ، پوائنٹ۔ چودھری احمد کردے آں بھائی، کردے نیں، ساتھ رہیے۔ رندھاوا صاحب، ساڈے مہر حامد رشید صاحب دے نال، اوہناں دے ویر سکے بھراواں ورگے یار ہمیشہ ساتھی۔ بڑی مہربانی، بہت شکریہ، thank you. جنہاں دے مہر حامد رشید صاحب، ہیلو، بہت شکریہ۔ آ کرسیاں توں تھلے اترو، او اترو اے۔ آئے ہائے۔ او ڈھول بند کر، ڈھول بند کریں۔ چودھری افضل رندھاوا صاحب اور جناب عامر مجید گل صاحب۔